سب سے پہلے تو میں شکر گزار ہوں چوہدری شافع حسین صاحب کا، چوہدری سالک حسین صاحب کا اور بالخصوص رانا سرور صاحب کا، چوہدری طاہر وحید جٹ صاحب کا کہ جنہوں نے ایک خوبصورت ایونٹ فیصل آباد کو دیا اور ہمارے ذمے لگایا بطور ڈویژنل پریزیڈنٹ اور بطور ڈسٹرکٹ پریزیڈنٹ چوہدری فقیر حسین ڈوگر صاحب کہ ہم نے یہاں پر ڈسٹرکٹ مینجمنٹ کے ساتھ مل کر انتظامات کرنے تھے۔ وہ آپ لوگوں نے بتانا ہے کہ یہاں پر انتظامات کیسے ہوئے۔ ہم نے تو اپنی کوشش کی ہے کہ یہ انٹر ڈپارٹمنٹل نیشنل چیمپئن شپ کا بہترین انعقاد ہو اور اللہ کی رحمت سے بہترین میچز دیکھنے کو ملے ہیں اور آج اس ٹورنامنٹ کا فائنل ہے۔ الحمدللہ، جیسے پہلے خیر و عافیت سے تمام میچز ہوئے ہیں، یہ بھی انشاءاللہ تعالیٰ آج بہترین ایک میچ آپ کو دیکھنے کو ملے گا۔ اس طرح کی سپورٹس کی ایکٹیویٹیز، رانا سرور صاحب، ہم امید کرتے ہیں کہ جس طرح کے آپ نے یہاں پر انعقاد کرایا، اسی طرح کا آئندہ بھی کبڈی کے لورز کے لیے آپ یہ ٹورنامنٹ ہمیں فیصل آباد کو دیتے رہیں گے اور ہم آپ کا بھرپور ساتھ دیتے رہیں گے۔ اور یہ کہاوت مشہور ہے کہ اگر جس جگہ کے گراؤنڈز آباد ہوں تو وہاں کے ہسپتال ویران ہوتے ہیں۔ تو یہ ہماری ماں بولی گیم ہے، پنجاب کی روایتی گیم ہے، ہمارے اور آپ کے دلوں کے قریب ہے۔ یہ لوگ کبڈی سے پیار کرتے ہیں اور اس طرح کے ٹورنامنٹ سے نئے نوجوانوں کے دلوں میں بھی امنگ پیدا ہوتی ہے، نئے نوجوان کھلاڑی پیدا ہوتے ہیں جو اس شہر کا، اپنے صوبے کا، اپنے ملک کا نام روشن کریں گے۔ آپ تمام دوستوں کو، آنے والے شائقین کو دل کی اتھاہ گہرائیوں سے آپ کا شکریہ بھی ادا کرتا ہوں اور آپ کو مبارکباد بھی پیش کرتا ہوں۔ اور بالخصوص جو یہاں پر تعاون کیا ہے فاطمہ فرٹیلائزر نے، ہم ان کا بھی بے حد انتہا مشکور ہیں کہ انہوں نے کبڈی کی محبت میں اتنا ہمارا ساتھ دیا، اور فاطمہ فرٹیلائزر کا بے انتہا شکریہ جی، بہت بہت شکریہ جی۔ اس میں کوئی شک نہیں ہے جی، کبڈی کے ساتھ ساتھ جو ہمارے انٹرنیشنل کمنٹیٹر ہیں، انہوں نے بھی اس رونق کو دوبالا کیا۔ میں ان تمام بھائیوں کا بھی دل کی اتھاہ گہرائیوں سے شکریہ بھی ادا کرتا ہوں، اور جو یہ چاہتے ہیں وہ بھی انشاءاللہ تعالیٰ ہوگا، انشاءاللہ تعالیٰ۔ اور بھا جی بہت شکریہ۔ میں چاہواں گا آپاں دو تن گلاں تہاڈے نال کرنی چاہندے آں کہ اگوں کہہ رہے سی، جیویں پاکستان کبڈی فیڈریشن کہہ رہے سی کہ آپاں جیہڑی انٹرنیشنل کبڈی لیگ آ رہی ہے، جیہدے چ پاکستان کی دنیا دے کھڈاری اکٹھے کیتے جا رہے پاکستان چ، ورلڈ لیول the اک ایونٹ آ رہیا وا، اوہدے میچز فیصل آباد چ وی نیں، تے تسی اوہدے بارے چ کوئی میسج دینا چاہو، کوئی گل کرنا چاہو کہ آپاں انتظامات کیہو جیہے کراں گے، اور جیہڑی ایہہ لیگ آ رہی ہے، تسی کبڈی فیڈریشن کہہ رہی ہے، تسی اوہدے واسطے کنا کو تیار جو؟ دیکھیں جی، انشاءاللہ تعالیٰ رانا سرور صاحب ہمیں موقع دیں، ہم کبڈی کے لیے ہر وقت تیار ہیں۔ میں اور ڈوگر صاحب انشاءاللہ تعالیٰ ان کے ساتھ کندھے سے کندھا ملا کر کھڑے ہیں، اور جو ہمارے ذمے یہ انتظامات لگائیں گے وہ بھرپور طریقے سے ہم انشاءاللہ تعالیٰ کر کے دیں گے۔ اور فیصل آباد دی عوام، فیصل آباد نوں کہیا جاندا ہے کہ کبڈی دا گھر ہے، اور باقی پورے پنجاب چ کبڈی کھیڈی جاندی ہے، ایہہ چ کوئی شک نہیں۔ ساہیوال، ٹوبہ ٹیک سنگھ، گوجرانوالہ، سرگودھا، پارٹیسپیشن پوری ہے۔ ساہیوال چ بہت زیادہ کبڈی ہے، ٹوبے چ بہت زیادہ، لیکن ایہہ فیصل آباد چ کبڈی تھوڑی جیہی ایہدی ریشو زیادہ ہے، کھڈاری زیادہ پیدا ہوندے نیں، گراؤنڈ زیادہ آباد نیں۔ اور فیصل آباد دی جیہڑی نویں پنیری کبڈی کھیڈ رہی آ، نویں کوچز نیں یا عوام ہے، خصوصی طور تے نویں کھڈاری جیہڑے آ رہے، اوہناں واسطے کوئی سپیشل میسج جی؟ دیکھیں جی، فیصل آباد، یہ کبڈی ہمارے پورے پنجاب کی گیم ہے۔ انشاءاللہ جس طرح کا یہ خوبصورت ٹورنامنٹ ہوا ہے، اسی طرح سے باقی ڈویژنل ہیڈ کوارٹرز پہ بھی امید اللہ کے گھر میں کرتا ہوں کہ اسی طرح سے ٹورنامنٹ کا انعقاد ہوگا اور یہ کبڈی پورے پنجاب میں انشاءاللہ تعالیٰ دوبارہ اسی عروج پر آئے گی جس عروج پر کبھی ہوتی تھی۔ انشاءاللہ تعالیٰ اسی طرح کے ٹورنامنٹ اگر ہر جگہ پہ ہوں گے تو انشاءاللہ تعالیٰ نوجوان کھلاڑی پیدا ہوں گے۔ اور اک جی سر بہت ضروری سوال، جیہڑے نوجوان بچے نویں آ رہے نیں یونین کونسل، کیونکہ تسی ڈویژنل پریزیڈنٹ جو، یونین کونسل، تحصیل لیول تے جیہڑے ایونٹ ہوندے نیں، مینجمنٹ ٹورنامنٹ ہوندے نیں، فیر ڈسٹرکٹ لیول دے، اوہناں بارے چ کوئی سٹریٹجی، اگوں کوئی نواں شیڈول آ رہیا جی؟ میری اپنے نوجوان کھلاڑیوں سے گزارش ہے کہ وہ محنت جاری رکھیں۔ میں اور ڈوگر صاحب ان کے لیے 24 گھنٹے حاضر ہیں۔ انشاءاللہ تعالیٰ ہم ان کی جابز کے لیے ڈپارٹمنٹس کے ساتھ بھرپور انشاءاللہ تعالیٰ تعاون میں رہیں گے اور ان کے لیے جو جابز کے حوالے سے ہے، بالخصوص اگر اپنا سکل دکھائیں گے، محنت جاری رکھیں گے، اپنا نام بنائیں گے تو انشاءاللہ تعالیٰ ان کی نوکریوں کے لیے بھی اور ان کے فنڈز کے لیے بھی ہم انشاءاللہ بھرپور کوشش کریں گے۔ جی، نوجوان کھڈاریاں نوں سپیشلی اپریسیئیشن ہے کہ آؤ، ڈویژنل کبڈی ایسوسی ایشن تہانوں ویلکم کر رہی ہے، جی آیاں نوں، کہ یونین کونسل لیول توں، تحصیل لیول توں، ڈسٹرکٹ لیول دے میچز ہون گے۔ اور میں گزارش کراں گا، سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن ساڈے گراؤنڈ دی رونق بنے نیں۔ آپاں ایہہ ڈویژنل پریزیڈنٹ صاحب نال گل بات کر رہے ساں اور ایسے ہی آپاں وقت دا فائدہ اٹھاؤندیاں ہویاں، ٹیماں آ رہیاں، آپاں ڈسٹرکٹ اپنا پنجاب دے جنرل سیکرٹری صاحب، ایہناں نال وی گل بات کراں گے۔ جیویں ڈویژنل جنرل سیکرٹری صاحب کہہ رہے سی کہ اسیں گراس روٹ توں کبڈی نوں پروموٹ کرن دے بہت خواہشمند ہاں۔ اسیں کوشش کر رہے ہاں کہ یونین کونسل دے میچز ہون، تحصیلاں دے میچز ہون، ٹاؤناں دے میچز ہون اور ڈسٹرکٹ دے میچز ہون۔ اور ایسے دوران سانوں جوائن کیتا ہے سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن جناب غازی طاہر وحید جٹ صاحب۔ آپاں ایہناں نال وی گل بات کراں گے کہ پنجاب کبڈی ایسوسی ایشن پاکستان کبڈی فیڈریشن نال کنج دا کوآپریٹ کر رہی ہے اور کی ویژن ہے، کیہو جیہے میچز اگوں لے کے آ رہے نیں۔ جناب طاہر وحید جٹ صاحب، اگوں مزید جیہڑی ایہہ پنجابیاں دی کھیڈ ہے، یقیناً اج تے پوری دنیا چ ہن تے امتیاز ختم ہوئی جا رہیا، سندھ چ وی کھیڈی جا رہی، کے پی کے چ وی، بلوچستان چ وی، ایون کہ ساڈے آل دوال دے کنٹریز چ وی کھیڈی جا رہی آ۔ اور پنجاب کبڈی ایسوسی ایشن دا مستقبل دے وچ نیکسٹ آؤن والے ایس سال دے وچ کوئی ایونٹس یا نوجواناں دی بہتری واسطے کی کوئی ایہناں دی اپنا گل بات ہے، کوئی کی پلان ہے جی؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ سب سے پہلے تو میں شکریہ ادا کرنا چاہتا ہوں ہماری جو باڈی ہے ڈویژن کی اور ڈسٹرکٹ فیصل آباد کی، کہ جنہوں نے اتنا عالیشان یہ ایونٹ کروایا ہے، آپ سب کے سامنے ہے یہ ایونٹ۔ تو جیسا کہ آپ کو معلوم ہے کہ فیصل آباد کبڈی کا گھر ہے، تو لوگ کبڈی کو پیار بھی بڑا کرتے ہیں اور محبت بھی کرتے ہیں، اور جو ہمارے ساتھی ہیں وہ بھی کبڈی کے لیے رات دن کام کر رہے ہیں۔ اور آپ نے دیکھا ہے جب سے یہ ہماری ایسوسی ایشن جو ہے، ہمارے رانا علی عباس صاحب، ہمارے ڈوگر صاحب، ہمارے رانا عمران صاحب اور شہباز رندھاوا صاحب جب سے ہمارے ساتھ یہ جڑے ہیں، ہماری ایسوسی ایشن کا حصہ بنے ہیں، تو فیصل آباد میں بے شمار ایونٹ انہوں نے منعقد کروائے ہیں اور دن رات کبڈی کے لیے کام کر رہے ہیں پاکستان کبڈی کے ساتھ اشتراک سے۔ تو یہ ایونٹ جو فیصل آباد کا ایونٹ ہے، یہ ایک مثالی ایونٹ ہے۔ پوری دنیا نے دیکھا ہے کہ نہ اتنا کراؤڈ کسی میچ پہ دیکھا ہے، نہ اتنے اچھے میچز۔ پورا سال 25 اور 26 میں جتنے بھی میچز ہوئے ہیں، ان سب میچز میں نہ اتنا کراؤڈ، نہ اتنا ولولہ، نہ اتنا شوق اور نہ ہی اتنی اچھی گیم دیکھنے میں آئی ہے۔ میں مبارکباد دیتا ہوں پورے فیصل آباد کو اور انتظامیہ کو اور پاکستان کبڈی فیڈریشن کو کہ جنہوں نے سرسبز کے ساتھ مل کر یہ اتنا بڑا ایونٹ کا انعقاد کیا۔ ہمارے جتنے بھی محکمے ہیں پاکستان کے، ان کو انوائٹ کیا اور انہوں نے اپنی ٹیمیں اس ایونٹ میں شامل کیں اور لوگوں کو ایک اچھی کبڈی دیکھنے کو ملی ہے۔ تو ہمارے لیے تو بڑی خوشی بھی ہے کہ کیونکہ ہمارے آج کل جو حالات ہیں گراؤنڈوں کے یا سپورٹس کے، اس حوالے سے بھی دیکھا جائے تو تب بھی یہ مبارکباد کے مستحق ہے پاکستان کبڈی فیڈریشن اور پنجاب کبڈی ایسوسی ایشن اور ڈویژن کبڈی ایسوسی ایشن فیصل آباد اور ڈسٹرکٹ کبڈی ایسوسی ایشن فیصل آباد۔ میں ان سب کا مشکور ہوں اور ان کا شکریہ بھی ادا کرتا ہوں۔ ان کے ساتھ ساتھ میں فیصل آباد کی عوام کا بھی شکریہ ادا کرتا ہوں، جنہوں نے بڑے ہی دل سے اور محبت سے کبڈی کو دیکھا۔ اور جو ہمارے آئندہ کے ایونٹ ہیں، وہ سب کو پتہ ہے کہ جو ہمارے چاندی روز کے بعد 2 اور 3 مئی کو ساہیوال میں اسی طرح کا ایک ایونٹ ہو رہا ہے، اس میں بھی ہمارے چار محکمے جو ٹاپر ہیں، اس ایونٹ میں حصہ لیں گے۔ یہی باڈی، یہی لوگ، ہمارے ساتھی اور پاکستان کبڈی فیڈریشن کے اشتراک سے ہم کروانے جا رہے ہیں۔ اس کے بعد ہم ایک بشیر پور میں، منڈی احمد آباد، 16 مئی کو اسی طرح کا ہی ایک اور ایونٹ الحمدللہ کروانے جا رہے ہیں۔ ہماری جو باڈی ہے پاکستان کبڈی فیڈریشن کے ساتھ اشتراک سے اسی سال میں 26 میں ہی کم از کم 10 ایونٹ کروائے گی انشاءاللہ، اور کبڈی کی ترقی کے لیے یہ بہت ہی اہم اقدام ہے۔ اب پوری عوام کا، فیصل آباد کی کا میں شکریہ ادا کرتا ہوں اور اپنے ساتھیوں کا، اپنے بھائی رانا علی عباس صاحب کا، ڈوگر صاحب کا، رانا صاحب کا، رندھاوا صاحب کا، کہ جنہوں نے دن رات محنت کر کے اس وقت میں لوگوں کو ایک بہت ہی عالیشان کبڈی کا ایونٹ دکھایا۔ بہت شکریہ۔ بہت شکریہ سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن اور پریزیڈنٹ ڈویژنل کبڈی ایسوسی ایشن دا بہت شکریہ کہ پاکستان کبڈی فیڈریشن دا بہت شکریہ ادا کر رہے سن دوویں ویر۔ زندہ باد۔ آپاں جڑیے میدان دے نال۔ حافظ امجد صاحب، ٹیماں نوں کال کیتی جاوے، ٹیماں گراؤنڈ چ آؤن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام آؤن والے دوستاں نوں، سجناں، بیلیاں، ویراں، بھراواں نوں اج دے ملک پور سٹیڈیم توں پوری دنیا دے وکھ وکھ دیساں چ وکھایا جان والا ایہہ کبڈی دا میلہ، ایتھوں دے لفظ اور ایتھوں دی کبڈی پوری دنیا تے اج راج کر رہی ہے۔ سارے دوستاں نوں اج ملک پور سٹیڈیم توں جی آیاں نوں، خوش آمدید۔ میں ریکویسٹ کراں گا کہ پہلے، تیسرے اور چوتھی پوزیشن واسطے جیہڑیاں ٹیماں نیں، پاکستان واپڈا اور ہائر ایجوکیشن کمیشن، مہربانی کرو دونے ٹیماں جلدی گراؤنڈ چ آؤ جی۔ پاکستان واپڈا اور اوہناں دے مد مقابل ایچ ای سی۔ جناب سردار فقیر حسین ڈوگر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، جی آیاں نوں، خوش آمدید۔ اپنا قیمتی وقت دتا، اپنی جوانی دے اوہناں لمحات نوں ہمیشہ دی طرح اک واری فیر یاد کر کے اپنے پنڈ، اپنی دھرتی تے وڈا میلہ لوایا۔ جناب چوہدری فقیر حسین ڈوگر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ ریکویسٹ کر رہے ہیں کہ دوویں ٹیماں جلدی آ جاؤ۔ ریسکیو 1122، مہربانی کرو وی آ جاؤ جی۔ ریسکیو 1122، اوہناں دے نمائندے وی پہنچن جی۔ بہت thank you, مہربانی جناب سردار فقیر حسین ڈوگر صاحب، اج دی اس خوبصورت تقریب دے ساڈے میزبان وی، مہمان وی آپ نیں، اوہناں دا تہہ دل توں شکریہ ادا کر رہے ہاں۔ اپنا قیمتی وقت دتا اور اج تشریف لیائے۔ جناب طاہر وحید جٹ صاحب، مہربانی، شکریہ جی۔ سردار فقیر حسین ڈوگر صاحب، بڑی محبت جناب، مہربانی۔ اج دی تقریب دے اچیچے پروہنے، اوہناں نوں جی آیاں نوں، مہربانی۔ سردار فقیر حسین ڈوگر صاحب، بڑی محبت جناب، مہربانی، شکریہ۔ اج وی ینگ نظر آ رہے نیں، کیونکہ جوانی اوہ ہوندی اے جیہڑی بندے دے، جی مہربانی۔ اور ایسے دوران جوائن کیتا ساڈے گراؤنڈ نوں پریزیڈنٹ ڈسٹرکٹ کبڈی ایسوسی ایشن، سابق ممبر صوبائی اسمبلی، صدر ڈسٹرکٹ کبڈی ایسوسی ایشن سردار فقیر حسین ڈوگر صاحب تشریف فرما نیں۔ جیویں میں رانا علی عباس صاحب نال وچار سانجھے کیتے اور سیکرٹری پنجاب صاحب نال وچار سانجھے کیتے، میں چاہواں گا کہ ڈسٹرکٹ دے پریزیڈنٹ سردار فقیر حسین صاحب وی کوئی میسج دین نویاں کھڈاریاں نوں اور اس ایونٹ دے حوالے نال گل بات کرن اور نویاں کھڈاریاں نال گل بات کرن گے سردار فقیر حسین ڈوگر صاحب۔ سر، کداں لگ رہیا ایونٹ اور کیسا جا رہیا؟ عوام بہت ایکسائٹڈ ہے اور ایسوسی ایشن بہت ایکسائٹڈ ہے اور بڑی ممنون ہے پاکستان کبڈی فیڈریشن دی۔ میں تہاڈے کول پچھنا چاہواں کہ عوام واسطے کوئی میسج اور ایہہ میلہ کداں لگ رہیا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میں سب توں پہلے جناب چیئرمین فیڈریشن کبڈی کلب، پاکستان کبڈی فیڈریشن جناب چوہدری شافع حسین دا انتہائی مشکور ہاں تے صدر صاحب جیہڑے نیں جناب صالح حسین، اوہناں سارا دوناں بھراواں دا وی جنہاں نے ساڈے تے مہربانی کیتی تے فیصل آباد دے وچ اک نیشنل کبڈی چیمپئن شپ کروائی اور ایہدے وچ خصوصاً جیہڑے میرے تے رانا علی عباس صاحب دے حلقہ انتخاب دے وچ ہوئی اور ملک پور چ ہوئی، ایہدے واسطے میں اوہناں دا بے حد مشکور ہاں، شکر گزار ہاں۔ چیئرمین صاحب دیاں کوششاں تے کاوشاں، اللہ دی مہربانی نال، اللہ تعالیٰ اوہناں نوں صحت دیوے، اگر ایسے طرح ہی جاری و ساری رہیاں تاں پاکستان دے وچ کبڈی دا فروغ جیہڑا آ بہت زیادہ ہوئے گا، پلیئراں دی حوصلہ افزائی ہوگی اور اس طرح دے بہترین میچ جیہڑے آ، جس طرح ایتھے 3 دن توں شروع ہویا ہے، ایہہ لوکاں نوں دیکھن واسطے ملن گے۔ ایہہ جیہڑا پروگرام آ بہت بہترین آ۔ جناب سیکرٹری جنرل فیڈریشن پاکستان جناب رانا سرور صاحب دے میں شکر گزار ہاں۔ جناب طاہر صاحب جیہڑے پنجاب دے ساڈے جنرل سیکرٹری نیں اوہناں دا، جیہڑے فیصل آباد ڈویژن دے جنرل سیکرٹری نیں، جیہڑے ڈسٹرکٹ دے جنرل سیکرٹری رانا عمران صاحب نیں، شہباز رندھاوا صاحب نیں تے پریزیڈنٹ جناب ڈویژنل علی عباس صاحب تے ڈسٹرکٹ دا میں خود ہاں۔ ایہہ جیہڑے ساڈے میزبان آ، میں اوہناں دا وی شکر گزار ہاں۔ جیہڑے مہمان آئے اوہناں نوں ویلکم کہنا تے میں اس یقین دے نال، اس وثوق دے نال اپنی گفتگو نوں ختم کر رہیا۔ اس طرح دا پروگرام جیہڑا آ، میرے خیال دے مطابق ہر سال چیئرمین صاحب سانوں ایداں دا ساڈے تے مہربانیاں کردے رہن گے تے اس علاقے دے لوک جیہڑے آ فیصل آباد دے، ایہتوں مستفید ہوندے رہن گے۔ تے میں آخر تے اپنے میڈیا حضرات جنے آ، اوہناں دا وی شکر گزار ہاں، جنہاں دی وجہ دے نال جیہڑے لوک نہیں آ سکے، اوہناں نوں وی میچ بڑے اچھے طریقے نال دیکھن دا موقع ملیا۔ ریفری صاحبان اور کمنٹیٹر میرے بھرا چھوٹے بیٹیاں دی طرح جیہڑا ہے، ایہناں نے جیہڑی کمنٹری کیتی ہے، اوہنے ویسے ہی میچ نوں چار چند لاتے آ۔ شکریہ، السلام علیکم۔ سر، ایسے دوران جوائن کیتا گراؤنڈ نوں بابا کبڈی علی محمد خواجہ صاحب دے نورِ چشم اختر عباس خواجہ صاحب، حسن خواجہ صاحب جیہڑے فنانس سیکرٹری نیں پاکستان پنجاب کبڈی ایسوسی ایشن دے، اودھرلے بنے ایسوسی ایٹ سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن اختر عباس خواجہ صاحب۔ میں چاہواں گا کہ ڈویژنل پریزیڈنٹ رانا علی عباس صاحب، سابق ممبر صوبائی اسمبلی، جناب فقیر حسین ڈوگر صاحب، پریزیڈنٹ فیصل آباد، ایہہ وی اپنے وچار سانجھے کردے پئے سن۔ اختر عباس خواجہ صاحب نال وی اسیں گلاں سانجھیاں کراں گے کہ میلہ بہت ہی وڈا ہویا، بہت یادگار ایونٹ ہویا، بہت زیادہ پبلک آئی اور تسیں نویں کھڈاریاں نوں جاں پاکستان کبڈی فیڈریشن نیکسٹ کیہڑے پلان لے کے آ رہی اے، ایہہ تے آپاں تہاڈے نال ضرور گل کراں گے۔ جناب اختر عباس خواجہ صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب سے پہلے تو میں فیصل آباد کی عوام کا شکر گزار ہوں کہ انہوں نے اس میلے کو سجایا ہے، اور اس کے ساتھ ساتھ خاص طور پہ پاکستان کبڈی فیڈریشن، چیئرمین پاکستان کبڈی فیڈریشن شافع حسین صاحب، پریزیڈنٹ جناب سالک صاحب، اور اس کے بعد ہمارے ڈویژنل ایسوسی ایشن، پنجاب کبڈی ایسوسی ایشن، اور خاص طور پہ یہاں پہ رانا ثناء اللہ صاحب کہ جن کا یہ شہر ہے، ڈوگر صاحب، رانا عباس صاحب، میں تمام ٹیم کو اور رانا ہمارے سیکرٹری صاحب عمران صاحب، اگر کوئی بندہ رہ جائے فیصل آباد کا تو معافی چاہتا ہوں۔ آپ نے ماشاءاللہ دن رات محنت کر کے پاکستان کبڈی فیڈریشن کو یہ عزت دی ہے اور ہمیں بڑی خوشی ہوئی ہے کہ ہم نے یہ میچ جو ہے یہ فیصل آباد میں کروایا ہے، اور انشاءاللہ ہم دوبارہ بھی، اور ہمارے پنجاب کے پریزیڈنٹ افتخار حسین چھچھر صاحب جو کہ خاص طور پہ اس وقت انیشیٹو لے رہے ہیں کبڈی کو پنجاب میں پھیلانے کا، میں تمام حضرات کا شکر گزار ہوں۔ اور انشاءاللہ سیکرٹری صاحب بھی چاہتے ہیں، پریزیڈنٹ صاحب بھی چاہتے ہیں، چیئرمین صاحب بھی، کہ اس عوام کو دیکھ کے، اس میچ کو دیکھ کے انشاءاللہ ہم دوبارہ فیصل آباد میں کوئی انٹرنیشنل ایونٹ کریں۔ اللہ کرے کہ پاکستان کے حالات، دنیا کے حالات امن ہو جائے تو ہم یہاں پہ اور بھی ٹیمیں لے کے آئیں گے۔ پاکستان زندہ باد۔ جی، بہت شکریہ اختر عباس خواجہ صاحب۔ میں ریکویسٹ کراں گا کہ دونے ٹیماں جیہڑیاں نیں، پاکستان واپڈا اور ہائر ایجوکیشن کمیشن، دوویں ٹیماں جلدی آؤ جی۔ اور بہت شکریہ رانا علی عباس خان صاحب، سردار فقیر حسین ڈوگر صاحب، اختر عباس خواجہ صاحب، بہت شکریہ۔ طاہر وحید جٹ جی، بہت شکریہ۔ خواجہ حسن صاحب، بہت بہت شکریہ۔ بہت بہت شکریہ۔ چوہدری رفیق گڈو صاحب، بہت شکریہ۔ زندہ باد۔ لؤ جی ٹیماں آ جاؤ گراؤنڈ دے وچ، کبڈی دا کریے آغاز۔ ہندیاں والے نشان جیہدے کول وی ہے، پہنچا دیو گراؤنڈ دے وچ۔ بہت شکریہ، زندہ باد جی۔ جی مہربانی کرو، دونے ٹیماں جلدی آؤ جی، دونے ٹیماں جلدی آ جاؤ۔ کہ تھاں تھاں رب دی رحمت وسدی، کردا نور سویرے۔ اج وی ساڈے پنڈ وچ آؤندا ویکھ سرور سویرے۔ میں سنیا جد پتھراں پڑھیاں پاک نبی دیاں نعتاں، اللہ اللہ کردا سی ہر رکھ دا بور سویرے۔ تے اوہدا ورد پکاؤندے پنچھی چوگاں لئی اڈ جاندے، اوہدی آس تے ٹر پیندے نیں سب مزدور سویرے۔ آ کے ویکھ نمازاں پڑھدے اج وی اک مسیتے، ساڈے پنڈ دے تگڑے ماڑے تے مجبور سویرے۔ میری جنتی ماں سی قسمیں روز مصلے اتوں، اٹھدی پاک دروداں والا بھر کے پور سویرے۔ رب سلامت رکھے سندھو چانن ساڈے پنڈ دا، یار کدی نہ ہوون ساڈے پنڈ توں دور سویرے، یار کدی نہ ہوون ساڈے پنڈ توں دور سویرے۔ جتھے جھکیاں لوک ولی بندن، خانقاہ دا نام علی اے۔ جنہوں مستقیم قرآن آہندا، اس راہ دا نام علی اے۔ حمید صاحب آہندا، بھاویں سولی چاڑھو، ساہ ساہ دا نام علی اے۔ جیندے در تے شاہیاں ٹر کے آون، اس شاہ دا نام علی اے۔ سو میں اج دا ایہہ خوبصورت کبڈی the event, kabaddi دا ٹورنامنٹ، جیہدا فائنل دیہاڑا، فائنل ڈے، فائنل میچ توں پہلے تیسری اور چوتھی پوزیشن دے وچ کھیڈن والے دو بڑے وڈے نامور ٹیماں پاکستان واپڈا اور HEC۔ مہربانی کر کے دونے ٹیماں جلدی گراؤنڈ چ آؤ۔ اور اس توں پہلے اک نظم جیہڑی سپیشل سرسبز اوہناں دی پوری ٹیم دے حکم دے مطابق میں اک واری فیر اوہناں دے گوش گزار کراں گا کہ میں تہذیب تمدن واں تے میں قدراں دی جان، میں شاعر درویش آں لوکو، میرے نال جہان، میری سوچ سمندروں ڈونگھی، میرے جذبے لہر، میں پنڈاں دی مار محبت، میں رونق وچ شہر، میں ہالی دے تن دا مڑکا، میں بلداں دی ٹور۔ بھائی ریسکیو 1122، مہربانی کرو، اجے تک اوہناں دا کوئی عملے دا کوئی دوست نہیں آیا۔ مہربانی کرو، ریسکیو 1122، اوہناں دی ٹیم دا کوئی بندہ اجے نمائندہ نہیں پہنچیا۔ مہربانی کرو، آؤ جی۔ جی عبدالسلام جمیل صاحب، پلیز کائنڈلی اپنے کم تے فوکس کرو، کمنٹری پینل پورا ہو جائے ایتھے۔ بہت شکریہ۔ گراؤنڈ دے اندر کوئی، ایتھوں اٹھو، شاباش بیٹا، مائیک چ کہنا پیندا، اٹھ جاؤ ایتھوں، اٹھ جاؤ۔ ریکارڈنگ ہو رہی سی۔ اوئے ہوئے ہوئے، سوری یار، اوہ نظم پڑھ رہیا سی۔ کی میں شروع کرنا جی۔ اور آپاں پنجابی، پنجاب دے وسیب نال جڑے ہوئے لوک، رانا حبیب احمد خان صاحب کہ زندہ۔ میں تہذیب تمدن آں تے میں قدراں دی جان، میں شاعر درویش آں لوکو میرے نال جہان، تے میری سوچ سمندروں ڈونگھی، میرے جذبے لہر، میں پنڈاں دی مہر محبت، میں رونق وچ شہر، تے میں ہالی دے تن دا مڑکا، میں بلداں دی ٹور، میں بوری دے گل دی ٹلی، میں چاٹی دا شور، میں چاٹی دا شور۔ میں واہواں دی ٹور نشیلی، میں ندیاں دا گاؤن، میں رتاں دی سوہنی خوشبو، میں چیتر، میں ساؤن، میں آں پھل دھرتی دا گہنا، میں پپلاں دی چھاں، میں آں پینگھ دا مست ہلارا، ککلی میرا ناں۔ میں آں پینگھ دا مست ہلارا، ککلی میرا ناں۔ تے میں آں راوی، بیاس تے جہلم، میں آں اٹک چناب، جیہڑا پیار دے باغ چ کھڑیا، میں اوہ پھل گلاب، تے خلص جی مینوں دنیا جانے، میرا ناں پنجاب۔ اسیں پتر دیس پنجاب دے، ساڈی شیراں ورگی دکھ، اسیں نظر تھی دشمن ماریے، جے تکیے بھر کے اکھ، اسیں پیچے وچ پیار دے، اسیں کدی نہیں ہونا وکھ، اسیں زاہد شرماں والڑے، ساڈے مولا رکھے ککھ، ساڈے مولا رکھے ککھ۔ سردار فقیر حسین ڈوگر صاحب، رانا علی عباس خان صاحب اور اوہناں دے نال تمام ساڈے ایتھوں دے دوست، اوہناں دا شکریہ، جنہاں دی بڑی محبت دے نال اج کبڈی دا آخری دیہاڑا، چھیکڑلا دیہاڑا، 17 اپریل 2026۔ اودھر وی سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026، فاطمہ فرٹیلائزر دی پوری پوری سانجھ، سرسبز کھاد بناؤن والے اور چیئرمین پاکستان کبڈی فیڈریشن چوہدری شافع حسین، نال نال پریزیڈنٹ پاکستان کبڈی فیڈریشن چوہدری سالک حسین، نال نال سیکرٹری جنرل پاکستان کبڈی فیڈریشن محمد سرور رانا صاحب، نال نال اختر عباس خواجہ صاحب، ایسوسی ایٹ سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن دیاں باہواں، ساڈے گراؤنڈ دی بنے ہوئے رونق، سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن طاہر وحید جٹ، خواجہ حسن صاحب، فنانس سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن، ادھر ڈویژنل پریزیڈنٹ رانا علی عباس خان، سابق ممبر صوبائی اسمبلی سردار فقیر حسین ڈوگر صاحب، ڈسٹرکٹ پریزیڈنٹ اور چوہدری شہباز احمد رندھاوا صاحب، ڈویژنل جنرل سیکرٹری، سیکرٹری فیصل آباد رانا عمران احمد خان۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ کہ تندرستاں دا میلہ، میلہ نہیں بیماراں دا۔ ہن میلی بن کے ویکھ سوہنیا، میلہ یاراں دا۔ پبلک ہی پبلک، عوام ہی عوام۔ تسی ویہندے پئے ہو کہ میچاں دے آغاز توں پہلاں ہی سٹیڈیم تقریباً، تقریباً، تقریباً سیل پیک ہو رہیا، بند ہو رہیا پبلک دے نال۔ زندہ باد اختر عباس خواجہ صاحب۔ ویکھو فیصل آباد دی عوام، ویکھو ملک پور دا سٹیڈیم، کبڈی دی بلے بلے اور پنجابیاں دا کبڈی نال پیار۔ جی، میں ریکویسٹ کراں گا اک واری، جنہاں نوں کبڈی نال پیار اے، تاڑی مار دیو سارے دوست، اک واری بھرپور کلیپنگ جی، بھرپور۔ آئے ہائے، کیا بات اے، زندہ باد جی۔ اج دا ایہہ خوبصورت کبڈی دا میلہ تھوڑی دیر توں بعد انشاءاللہ تعالیٰ شروع ہون جا رہیا اے۔ میں ریکویسٹ کر رہیا دوواں ٹیماں اگے، پاکستان واپڈا اور ایچ ای سی، دونے ٹیماں جلدی گراؤنڈ چ آؤ اور اج دے اس خوبصورت کبڈی میلے دی رونق نوں جیہڑے لوگ لائیو ویکھن واسطے ایتھے پجے نیں، اوہناں نوں اسیں لائیو دکھائیے، اور جیہڑے نہیں آ سکے، جیہڑے اوورسیز نیں، جیہڑے باہر دے دیساں دے وچ بیٹھ کے کبڈی دا نظارہ لینا چاہ رہے نیں، اوہناں نوں ساڈے کیمرے دی اکھ، ساڈے میڈیا دے لوگ اپنی محنت دے راہیں، اپنی محبت دے راہیں اس کبڈی دے میلے نوں کامیاب بنان لئی بڑی محنت کر کے اور ذمہ داری دے نال دیکھ رہے نیں۔ سو بڑی مہربانی، بہت شکریہ۔ تمام گیٹاں دے اتے ذرا کو سختی کرنی اے، کیونکہ فیصل آباد دا میلہ اے۔ ایہہ زندہ دلانِ فیصل آباد لوگ نیں، کبڈی دی اونچ نیچ نوں سمجھن والے، کبڈی دی بھرپور پرکھ رکھن والے، کبڈی دی کٹ وڈھ نوں جانن والے۔ ایہہ اوہ لوگ نیں جنہاں نے، جتھے بڑے بڑے وڈے لوکاں نے جنم لیا، جتھوں دے اج جس گراؤنڈ دے وچ کھلوتے آں، ایتھے ابراہیم گھوڑے ورگے، ایتھے مظفر بھٹی ورگے نامور کھڈاری پیدا ہوئے۔ اس دھرتی نے بڑے بڑے نامور پیدا کیتے۔ اس فیصل آباد دی دھرتی نے بہت ہی وڈے سٹار پیدا کیتے۔ لیکن میں گل اگر اوہ تفصیل وچ جائیے تے بڑی لمی تفصیل ہو جائے گی۔ میں ریکویسٹ کراں گا کہ پہلی ٹیم جیہڑی ہے پاکستان واپڈا، وچ اترو، میدان دے وچ آؤ اور کبڈی دے اس میلے نوں محظوظ ہون لئی جیہڑے لوک آئے نیں کبڈی نوں انجوائے کر کے۔ ادھر استاد صدیق بٹ، سابق انٹرنیشنل کبڈی کھڈاری، سابق کپتان پاکستان قومی کبڈی ٹیم، شمس لطیف ساہی۔ ایہہ چیتے آؤندا ہونا کہ 1999، 2000 ایسے فیصل آباد دے وچ آرمی نے کھیڈیا فائنل نیشنل کبڈی چیمپئن شپ دا، چیمپئن بنی۔ ٹیم اترن لگی میدان دے وچ تیجی اور چوتھی پوزیشن واسطے۔ پاکستان واپڈا، استاد شہباز علی بندیشہ، نال نال شاہد اقبال جٹ، محمد ارشد امبرے والا، محمد شفیق چشتی۔ میدان دے وچ ٹیم اتردی پئی اے اس ٹائم۔ تسی ویہندے پئے او شفیق چشتی، علی ظفر کمبوہ، شاہین آف پاکستان رانا علی شان، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ جی، شاہین آف پاکستان رانا علی شان، بلال اسلم گل، ادھر بھائی ریاض، شاہد اقبال جٹ جی، باسط علی باسا ٹارزن، ادھرلے پاسے کلیم اللہ جٹ۔ سو پاکستان واپڈا دی ٹیم ایس سمیں ابرار کھرل، ادھر رانا چاند ینگسٹر کھڈاری اور ارائیاں دا پتر مسٹر عبدالحکیم جی، تہاڈا نور چشم اج پرفارم کرن لئی وچ میدان دے۔ سو بڑی مہربانی، بہت شکریہ۔ میں ریکویسٹ کر رہیا کہ پاکستان واپڈا دی ٹیم جو وچ میدان دے اتر چکی ہے، اوہدے مد مقابل جیہڑی ٹیم ہے، اوہناں دے اگے ترلا کرنے آں۔ اور دوسری ٹیم اگے ریکویسٹ ہے کہ دوجی ٹیم وی جیہڑی ہے ہائر ایجوکیشن کمیشن، اوہ وی وچ میدان دے آئے۔ بڑی مہربانی، بہت شکریہ، thank you جی۔ جی، چوہدری بشارت علی رندھاوا صاحب اور چوہدری شہباز علی رندھاوا صاحب دے ویر ساڈے گراؤنڈ دی رونق بنے، بہت شکریہ، زندہ باد جی۔ سول ڈیفنس والیو، کدھر گئے جو؟ ایتھوں دے بندے پراں کرو۔ او بھائی، ایہناں نوں کوئی سختی ہو، تہاڈا ہے کی؟ ہیلو۔ پنجاب پولیس فری دے بندے جنگلے ٹپ رہے نیں۔ اوئے زیادتی نہ کریا کرو، کی کردے او پنجابیو؟ آہ تہانوں پتہ لوہے دے سریے نیں، تھلے تیر بنے نیں، کوئی نقصان ہو جائے گا۔ مہربانی کرو یار۔ کتے لگدے ای، کتے کھب جان گے، فائدہ کی یار؟ انج نہ کرو، تہاڈی مہربانی بھائی، نہ کرو یار، نہیں۔ ہیلو، ایہہ تھلے اترو۔ رہن دے، ایہناں نئیں ساڈی مننی۔ جی، مہربانی۔ لو جی، پہلے مقابلے واسطے عادل اسلم گل میدان دے وچ، علی ظفر کمبوہ میدان دے وچ، عاطف مبین، فیصل وٹو، رانا چاند، بلال اسلم گل، شاہین آف پاکستان رانا علی شان، عامر لاہوریا، صدقے لالا جابر کمبوہ، ظفر اقبال اعوان، پیر محلیا شہزادہ، بالکل تیار بر تیار، شان بھمی پوریا اور گبھرو باسط، جاوید باسا ٹارزن۔ بھائی، ایہہ بندے تھلے بیٹھ جاؤ، ایتھے بہہ جاؤ، فیر پچھلے بندے ڈسٹرب۔ تھلے بہہ جاؤ۔ اوئے تھلے، تیرا بیڑا، تھلے بہہ جاؤ، تھلے بہہ جاؤ۔ چاچا حنیف، تسی وی بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ۔ مہربانی، شکریہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کبڈی دا بھائی، واہ جی واہ، کپتان شفیق چشتی جی زندہ باد۔ ایس ویلے پاکستان واپڈا دی ٹیم وچ میدان دے اور اوہناں دے مد مقابل ساڈے پڑھے لکھے منڈے جیہڑے پڑھاکو نیں، مہربانی کرو، آ جاؤ یار۔ ایہہ بادشاہ جی۔ خواجہ حسن صاحب، ویکھو عوام فیصل آباد دی، ویکھو لوک ایکسائٹڈ۔ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ دا میلہ۔ پاکستان کبڈی فیڈریشن دی گل کریے تے 1962 ناں آؤندا یاسین وٹو صاحب دا، زندہ باد، زندہ باد۔ اور گورنر جیلانی ورگے نام۔ اگانہہ ودھیے تے چوہدری ظہور الہی صاحب نے پورا پانی دتا پاکستان کبڈی فیڈریشن نوں۔ فیر اس جھنڈے نوں اچیاں کرن دے وچ علی محمد خواجہ صاحب، بابائے کبڈی، اوہناں دا بھرپور رہیا کردار۔ اگانہہ ودھیے تے چوہدری شجاعت حسین، فیر آئیے تے چوہدری شافع حسین صاحب، محمد سرور رانا صاحب نے پوری آبیاری کیتی پاکستان کبڈی فیڈریشن دی۔ اوئے ہوئے۔ زندہ باد۔ لو جی، انتظامیہ، پنجاب پولیس گرم۔ اوئے ہوئے، باہر ہو جاؤ، باہر ہو جاؤ فٹافٹ یار، اٹھو، اٹھو۔ لے بھئی، بہت سختی ہو گئی۔ اوئے ہوئے ہوئے، آؤ جاندے رہنے۔ آہ ویکھ دنیا جاندی باہر۔ جی مہربانی۔ ریسکیو 1122 ایتھے ہے سہی پاکستان، کتھے وے؟ تسی تے بھئی ایہہ کہہ کہہ کے سانوں، کتھے نیں اوہ؟ آ ای نہیں رہے۔ رانا امجد اقبال صاحب آ گئے نیں، ریسکیو 1122 نہیں آئے۔ جی مہربانی، آ جاؤ، آ جاؤ۔ او بندے باہر، باہر۔ کدھر پتر توں کدھر نہا کے اج جمعے والے دن؟ چلو ادھر۔ مہربانی۔ لو جی، فیر اک واری ایہی اعلان ہے کہ یار دوسری ٹیم وی آؤ۔ او بھائی سیلفیاں والیو، او بنے رہوو تسی۔ مہربانی کرو یار۔ چوہدری عامر گجر ورگے اج کاشی بلوچ ورگے پرفارم کرن گے۔ ایدھرلے پاسے ملک ظفر اعوان۔ کیا بات ہے جی۔ ادھرلے بنے شہزاد رندھاوا بھرا چوہدری۔ شہباز احمد رندھاوا، ڈویژنل جنرل سیکرٹری، لطف لیندے رہے، مزہ لیندے پئے۔ سٹیج دے اپر تشریف فرما اختر عباس خواجہ صاحب، ایسوسی ایٹ سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن، نال تشریف فرما غازی طاہر وحید جٹ، سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن۔ کسے دور چ پاکستان دی کپتانی، کدی پنجاب پولیس دی کپتانی، کدی ایشین سٹائل چ جھنڈے گڈے اور پاکستان کبڈی فیڈریشن نال پوری سانجھ۔ اوہناں دے بینر ہیٹھاں بابا فرید کبڈی کپ، انٹر ڈویژن پنجاب کبڈی چیمپئن شپ، جشن بہاراں ساہیوال، اوہ وی پاکستان کبڈی فیڈریشن، پنجاب کبڈی ایسوسی ایشن دے نال نال۔ 2 تے 3 مئی، رانا امجد اقبال صاحب، ٹیم منیجر HEC۔ جی، بڑی مہربانی رانا عثمان صاحب، thank you جناب، مہربانی، پنڈ ساروکی چیمہ توں، welcome جی۔ جی جناب رانا امجد اقبال صاحب، 2009 جدوں پہلی واری HEC دی ٹیم میدانے اتری سی، ٹیم منیجر سن، کپتان سی رانا ماجد شہزادہ۔ اج اک واری فیر، اک واری فیر اوہ سامنے۔ بھائی اختر صاحب، بانہہ اچی کریو ذرا کہ رانا صاحب تہانوں لبھ رہے، رانا امجد اسلام صاحب نوں، تسی نظر نہیں آ رہے۔ ایڈا سوہنا بندہ تے دوروں نظر آ جاندا جی۔ بھائی اختر عباس خواجہ صاحب، تہاڈے چاہن والے تہانوں لبھن ڈئے نیں، بازو اچا کریو ذرا۔ رانا عمران صاحب، اگوں پر ہٹیو، سکرین کلیئر کریو ذرا۔ اوہ ویکھو جی، اختر عباس خواجہ صاحب، رانا امجد اسلام صاحب کہندے، طاہر وحید جٹ صاحب تے اختر عباس خواجہ صاحب کتھے نیں؟ میں ایہناں کول پہنچنا چاہندا، ہر صورت پہنچنا چاہندا۔ صدقے، زندہ باد، زندہ باد۔ جو کسے دا عاشق ہووے، اوسے دی گل کردا، سو سو مکر بہانے کر کے مرنے اوس دے مردا۔ ارشد ستار چوہدری صاحب، میدان دی رونق، صدقے، زندہ باد۔ مدثر مشتاق، انصر مشتاق شہید دا بھرا۔ آپاں گل کریے تے لوک چیتے آؤندے نیں، انصر مشتاق شہید، شکیل جٹ، مزمل بوٹا، ماکھا جٹ، عابد سنگھیڑا، لالا صغیر کمبوہ، تجمل باجوہ، نواز ماجو۔ مالک ایہناں دے درجے بہت اچے کرے، اپنے حبیب دی شفاعت نصیب فرمائے اور جنت الفردوس دے وچ بہت اچا گھر دیوے ایہناں ساڈے ویراں نوں جیہڑے ساڈے توں ٹر گئے نیں۔ مدثر، انصر مشتاق، تجمل باجوہ، عابد سنگھیڑا، مزمل بوٹا، شکیل جٹ، ماکھا جٹ، لالا صغیر کمبوہ۔ جی مہربانی، بالکل، اپنا ملک صاحب، کہ میں من لینا جگ توں جان والے نال کسے دا کجھ نہیں لے جاندے، پر کجھ انج دے لوک وی ہن جیہڑے ودعا ہون تے آسرے ڈھے جاندے۔ او دنیا ناں ای آؤن تے جان دا اے، ایتھے سہہ آئے، ایتھوں سہہ جاندے، پر جانی دلاں دے ناصر جان لگیاں چھڈ پچھے وی کوئی نہیں شے جاندے، چھڈ پچھے وی کوئی نہیں شے جاندے۔ ساڈیاں یاداں، ساڈے دلاں دیاں دھڑکناں، اوہناں دے نال مزمل بوٹے ورگے ساڈے نامور کھڈاری، انصر مشتاق ورگے ساڈے ویر، اللہ دی ذات درجات دی بلندی دی اوہناں واسطے دعا ہے، مالک اوہناں دے درجات نوں بلند فرمائے۔ ایدھرلے بنے پاکستان دا سبز ہلالی پرچم تسی ویہندے پئے او کہ لہلہاؤندا پیا میدان دے وچ۔ مالک اس پرچم نوں سلامت رکھے، اس جھنڈے نوں سلامت رکھے، اس پاک سرزمین نوں مالک سلامت رکھے۔ بہت مہربانی، چھت تے زیادہ بندے نہ چڑھیو کہ کوئی نقصان کسے دا ہو جے۔ مہربانی، چھت کلیئر رکھیا جے۔ اور بہت بہت شکریہ ارشد ستار چوہدری صاحب۔ فیر اک واری HEC تیسری چوتھی پوزیشن واسطے تے چیکاں تے للکارے پینے، ریڈر تے جاپھی کھہنے، اج برابر دے نیں سارے، کتھے آ سوکھے ڈھہنے؟ اج برابر دے آ سارے، کتھے نیں سوکھے ڈھہنے؟ صدقے، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ HEC بمقابلہ پاکستان واپڈا، صدقے، زندہ باد۔ ایدھرلے بنے پاکستان واپڈا دے شہزادے بالکل تیار بر تیار۔ کوچ فریاد علی جٹ بالکل ریڈی کردا پیا فائنل واسطے اپنی ٹیم۔ رانا ماجد شہزادہ جیہڑا پہلی وار 2009 چ HEC دا بنیا کپتان، اج پنجویں وار اپنا فائنل راؤنڈ کھیڈدے پئے، سیمی فائنل توں بعد تیسری چوتھی پوزیشن دا میچ کھیڈن واسطے۔ اوہی ٹیم جس ٹیم دا حصہ رہیا کدی رانا علی شان، اوہی ٹیم جس ٹیم دا حصہ رہیا کدی ذوالقرنین ڈوگر، عمران بھولا، صدقے، زندہ باد، نواز ماجو، ایسے ٹیم دا رہے حصہ۔ صدقے، ینگ سٹار تے پڑھے لکھے نوجواناں دی ٹیم پاکستان واپڈا نال لائے گی متھا، صدقے۔ جی، بڑی مہربانی، بہت شکریہ۔ میں ریکویسٹ ایہی کر رہیا کہ دونے ٹیماں آ گئیاں نیں بھائی، گراؤنڈ خالی کر دیو، مہربانی کرو، گراؤنڈ کلیئر کرو۔ ہن بس کریے، ایہہ سمجھاؤنیاں گلاں بس کریے، بند کر دئیے اس گل نوں ہن اک واری کہ چل نی کڑیے راوی، نہ کوئی آوی تے نہ کوئی جاوی۔ ہن کوڈی جیہڑی ہے نا جی، آپاں کوڈی نال جڑاں گے۔ ساڈے میڈیا ایڈوائزر، جنے وی دوست آئے نیں، سب ویراں دا شکریہ، مہربانی، بڑی محبت تہاڈا دوستاں دا، شکریہ تہاڈا دوستاں دا پیار، جیہڑے اس میڈیا دے راہیں، اس اپنے کیمرے دی اکھ دے راہیں اوورسیز ساڈے پاکستانیاں اور کبڈی دے ایہہ پریمیاں نوں تسیں کبڈی اوہناں دے گھراں تک پہنچاؤندے جے، اوہناں دی دہلیز تک پہنچاؤندے۔ اسیں تہاڈا تہہ دل توں شکریہ ادا کرنے، مہربانی۔ اور سپورٹس نواں لاہور اپنے چار کیمرے لا کے پاکستان چ پہلی واری پورے فوکس نال کبڈی وکھاؤندے پئے نیں۔ ایسے طرح کبڈی دا عشق اور سپورٹس نواں لاہور انٹرنیشنل ایونٹس نوں کیچ کرن واسطے کینیڈا واسطے وی بالکل تیار بر تیار۔ سپورٹس نواں لاہور زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اج کون گولڈ ہوئے گا، کون سلور ہوئے گا تے براؤن دیاں دوویں ٹیماں میدان دے وچ۔ ویکھو گولڈ تے سلور کدھر کدھر جاندا۔ ارشد ستار چوہدری صاحب، رانا امجد اقبال جی، صدقے، صدقے۔ اوہ کہندے نا، ہن میدان نے فیصلہ کرنا۔ اونج سیانے دا اکھان آ کہ عقل مند بندہ میدان چوں کدے وی ہار کے نہیں جاندا۔ اوہ کجھ نہ کجھ سکھ کے جاندا اے کہ اگلی واری پرفارم کداں کرنا، پرفارم کداں کرنا۔ اپنے گروآں دے چنڈے ہوئے چیلے میدان دے وچ، اپنے استاداں دے کول کیتیاں ہوئیاں ٹریننگاں۔ اونج سیانے آہندے آ کہ جڈے مرضی وڈے کھڈاری بن جاؤ، بلکہ کہندے آ کہ بندہ بادشاہ وی بن جے تے فیر وی استاد دے ادب دے وچ استاد دی تعظیم واسطے اٹھ کے کھلو جانا چاہیدا۔ استاد دے ادب چ، استاد دی تعظیم چ دانشور تے وفادار شاگرد ای اٹھ کے کھلوندے نیں، اوہدا ادب جاندے نیں، اوہدی سیوا جاندے نیں۔ کہندے نیں کہ دنیا دے وچ کامیابی دا سب توں پہلا سٹیپ جیہڑا، سب توں پہلا پوڈا، ایہہ استاد دی تابعداری آ، استاد دا ادب آ کہ با ادب با مراد، بے ادب بے مراد۔ صدقے، صدقے، صدقے۔ جیہڑے ایہہ مدام میں گل کردا ہندا کہ جنہاں ماں پنجابن دا ددھ پیتا، اوہ کدے کبڈی نہیں بھل سکدے۔ جیہڑے ہنجو چنہاں دے وچ ڈلھے، کدے گنگا تے جمنا چ ڈلھ سکدے۔ تے پنجاں پانیاں دے آبدار موتی کسے تھاں وی سستے نہیں تل سکدے۔ وارث شاہ دیاں جتھے وراثتاں نیں، اوتھے جھنڈے نہیں کسے دے جھل سکدے۔ بلھے شاہ دیاں جتھے وراثتاں نیں، بابے نانک دیاں جتھے وراثتاں نیں، اوتھے جھنڈے نہیں کسے دے جھل سکدے، جھل سکدے، جھل سکدے۔ براؤن میڈل واسطے پاکستان واپڈا اور پاکستان AHEC، higher education commission زندہ باد۔ چوہدری محمد رفیق گڈو صاحب، سر بہت بہت شکریہ۔ چوہدری توفیق صاحب، بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ زندہ باد، زندہ باد، زندہ باد جی۔ سر ویکھ لو، گواچ جاندے او۔ اور حاجی محمد عمران ڈوگر صاحب، سردار فقیر حسین ڈوگر صاحب دے پتر بھتیج، USA توں حاجی عمران حسین ڈوگر صاحب، بہت بہت شکریہ۔ اور ساڈے جڑانوالہ کبڈی ایسوسی ایشن، محمد ارشد موتیاں والا، بہت بہت تھینکس۔ اور جڑانوالہ توں ساڈے متر مہر نوید احمد صاحب، بہت شکریہ۔ ست بسم اللہ مہر نوید احمد امرتسریا، ست بسم اللہ، جی آیاں نوں۔ مہر نوید احمد صاحب، رانا حبیب احمد خان صاحب، جی آیاں نوں، ویلکم جی۔ کبڈی دا آغاز لگا جو ہون۔ بھائی مہربانی کرو۔ او میری گل سنو اک منٹ، ساڈا بڑا گوڑھا متر اے، اس میرے تے محنت ای بہت کیتی آ۔ او کملیو بندیو، ایہدے موبائل کڈھ لیا جو۔ او شاہد گجر بھرا دا موبائل ڈگ پیا وا، جے کسے ویر نوں لبھا تے مہربانی کر کے دے دیو۔ ملک سعید صاحب، ساڈے فوٹوگرافر ویر اور سرسبز دے فوٹوگرافر، جنا وی پرنٹ میڈیا آیا، الیکٹرانک میڈیا آیا، ملک پومی صاحب، پریس کلب فیصل آباد، سب دا بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ دتا ٹک ٹاکر جی، لو یو، زندہ باد، بہت شکریہ، بہت مہربانی۔ دیگر جنے وی متر رلدے پئے نیں، شاہ جی بہت شکریہ۔ سارے جنے وی پرنٹ میڈیا، الیکٹرانک میڈیا جیہڑے کبڈی پروموٹ کر رہے نیں، سب دا تھینکس، سب دا بہت بہت شکریہ۔ مرشد پلیز مجھے تھوڑا وقت دیجیے، مرشد میں آج آپ کو دکھڑے سناؤں گا۔ مرشد، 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 صدقے، صدقے، صدقے۔ زندہ باد ذاکر حسین، پریس رپورٹر، پریس کلب فیصل آباد، صدقے، زندہ باد جی۔ بھائی مہربانی کرو، چار چار جاپھی کھڑے کریے اور کبڈی نوں آپاں دکھاؤنا جی۔ مہربانی کرو یار، مہربانی کرو۔ مہربانی کرو یار، مہربانی بھائی، کبڈی دی شروعات کریے۔ ریکویسٹ کر رہے آں کہ کبڈی دی شروعات کریے۔ بہت thank you, مہربانی۔ جیون لائی لگ زمانہ منگدا اے، گھر گھر لگی اگ زمانہ منگدا اے۔ پیراں تھلے رول کے عزت دوجے دی، عزتاں والی پگ زمانہ منگدا اے، عزتاں والی پگ زمانہ منگدا اے۔ کہ گلی اکھ نوں سوکا ملدا، توں جے بھلیاں لوکاں ملدا، اونا چر اے خوف خدا دا، جنا چر نئیں موقع ملدا، اونا چر اے خوف خدا دا، جنا چر نئیں موقع ملدا۔ ریکویسٹ ہے بھائی، کبڈی دی شروعات کیتی جائے۔ جیہڑے بندے چاہندے نیں کبڈی شروع ہو جائے، اک واری تاڑی مارو۔ زندہ باد جی، چودھری شہباز احمد رندھاوا صاحب زندہ باد۔ کہ اوہ اندروں تے اوہ باہروں، مٹھا بول کے خرید لیندی دنیا۔ ایڈے مہنگے وی نئیں یار بلیے، مٹھا بول کے خرید لیندی دنیا۔ اوہ کہندے نا کہ خوبصورتی اک نعمت اے، منیا کہ خوبصورتی بہت وڈی نعمت آ، لیکن سب توں زیادہ خوبصورت، سب توں زیادہ سوہنا بندے دا کردار تے بندے دی زبان ہوندی آ۔ کہندے نیں کہ اپنی زبان دے نال، اپنے کردار دے نال بھاویں کسے دا دل جت لو تے بھاویں کسے دا دل توڑ دو۔ کوشش کرنی چاہیدی اے کہ دل جتیے اپنی زبان دے نال، اپنے کردار دے نال لوکاں دے دل جتیے، اپنے اخلاق دے نال لوکاں دے دل جتیے۔ اوہ کہندے نیں کہ طاقت تے عہدہ بندے دی وقتی شہرت، وقتی عزت ہوندا اے۔ اصل عزت اوہدا اخلاق اے، اصل عزت اوہدا کردار اے کہ بندہ مر کے اکھوں اوہلے ہو جاندا، پر اوہدا کردار کھلوتا رہندا اے، پر اوہدا کردار کھلوتا۔ آفیشل ٹیم استاد سلطان بری صاحب، مطلوب بٹ صاحب، پروفیسر شناور صاحب، خالد گجر صاحب، شیخ بابر صاحب اور منشا کریم صاحب اور لیڈ کردے پئے استاد بادشاہ گل صاحب۔ میدان دی رونق بلال اسلم گل بھرا موڈھے دی انجری دی وجہ توں پرفارم نہیں کر رہیا۔ ملک صاحب نے آکھیا کہ بھاویں لکھاں دے گھاٹے دے چھوڑن، اساں یار کدے نہیں بدلے۔ نت دل دی شاہی دے مہک، اساں سردار کدے نہیں بدلے۔ نالے اپنیاں مثبت سوچاں دے معیار کدے نہیں بدلے۔ دن بدل وی جاون راٹھاں دے، کردار کدے نہیں بدلے۔ گل کردار دی اے، کردار زندہ رہندا بندے دا۔ سو میں ریکویسٹ کر رہیا کہ دوویں ٹیماں وچ نیں، ایہہ ٹیکنیکل آفیشل دے اگے ریکویسٹ ہے کہ میچ دی شروعات کیتی جائے۔ بڑی بڑی دوروں لوک آئے نیں تے بڑی بڑی دور واپس جانا ہے تے موسم وی کافی جیہڑا نا جی، ایہہ اپنا ہور تے ضلعیاں دے وچ کہندے کوئی ہلکی پھلکی بارش وی ہوئی ہے تے مہربانی کرنی ہے کہ کبڈی دی شروعات کریے جلدی دے نال۔ اس توں بعد وڈی ٹکر، وڈا فائنل مقابلہ پاکستان ایئر فورس اور پاکستان آرمی دیاں ٹیماں دے مابین ہووے گا۔ ایس ویلے دونے ٹیماں جو وچ میدان دے نظر آ رہیاں نیں، ہائر ایجوکیشن کمیشن اور اوہناں دے مد مقابل ساڈے وفاقی محکمہ پاکستان واپڈا، اک بہت منجھی ہوئی ٹیم جن نے بہت زیادہ نیشنل، بہت زیادہ وڈے ایونٹ جیہڑے نیں اوہ جتے نیں اور پاکستان واپڈا دے کول بہت زیادہ اعزاز نیں۔ ایس سمیں پاکستان واپڈا دی ٹیم وچ میدان دے تیسری اور چوتھی پوزیشن دے واسطے وچ۔ اور تھوڑی دیر تک فخر فیصل آباد، فرزند فیصل آباد، وفاقی وزیر برائے کھیل، کوآرڈینیٹر، اچیچا طور تے رلت رہی نال، پرائم منسٹر آف پاکستان دی بالکل بانہہ بن کے نال، پاکستان دی وفاقی گورنمنٹ دے نال نال، فرزند فیصل آباد، فیصل آباد دا مان، رانا ثناء اللہ خان صاحب انشاءاللہ تھوڑی دیر تک بندے پئے سٹیج دی رونق۔ اور پاکستان کبڈی فیڈریشن، چوہدری شافع حسین صاحب، چوہدری سالک حسین صاحب، اختر عباس خواجہ صاحب اور نال نال سیکرٹری جنرل پاکستان کبڈی فیڈریشن محمد سرور رانا صاحب۔ ایدھر پنجاب دی کبڈی دیاں باہواں، پنجاب دی کبڈی دے آگو، اودھرلے بنے لائیو نال نال چوہدری افتخار حسین چھچھر، پریزیڈنٹ پنجاب کبڈی ایسوسی ایشن تشریف فرما، سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن غازی طاہر وحید جٹ۔ ہلو۔ جی، بڑی مہربانی، بہت شکریہ۔ تشریف لیائے فخرِ پاکستان استاد محترم محمد ریاض میانہ صاحب۔ کھیڈے کوڈی تے اکھ عیاش ہووے، اوہ پلیئر سیانا نہیں ہو سکدا۔ جتی ستی لنگوٹے دا ہوئے حافظ، اوہ پلیئر نمانا نہیں ہو سکدا۔ جیہڑا کھاڑے چ ٹھہن دا مل وٹے، اوہ موہری سترانا نہیں ہو سکدا۔ جیہڑا جانے نہ کوڈی دی لغت ساقی، اوہ ریاض میانہ نہیں ہو سکدا، اوہ ریاض میانہ نہیں ہو سکدا۔ استاد محترم محمد ریاض میانہ صاحب، اوہناں نوں جی آیاں نوں، مہربانی، شکریہ، اپنا قیمتی وقت دتا۔ اج اس خوبصورت کبڈی دے میلے نوں ویکھن واسطے تشریف لیائے۔ جناب کرنل نبیل احمد رانا صاحب، السلام علیکم۔ رندھاوا صاحب، ویلکم جی، مہربانی۔ چلو جی، کبڈی دی شروعات جی۔ اٹھو بھائی، ایہہ اٹھ پوو بندے، ایہہ اٹھ پوو۔ اودھرلے پاسے اٹھ، ایہہ پچھلے پاسے ہو جاؤ۔ اٹھو، اٹھو یار، باہر ہو جاؤ، باہر ہو جاؤ۔ اٹھو، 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 شاباش، بنے ہو جاؤ۔ لو جی، پہلی کبڈی پاؤن دے واسطے اج آپاں دیکھاں گے ہائر ایجوکیشن کمیشن اور دوئے پاسے پاکستان واپڈا دی ٹیم، تیسری چوتھی پوزیشن واسطے ملک پور سٹیڈیم فیصل آباد توں لائیو نظارہ تکن واسطے ساڈے جیہڑے لوک ایتھے پہنچے نیں، اوہناں نوں دلوں جانوں ویلکم۔ اور جیہڑے لوک ساڈے نال لائیو کیمرے دے راہیں جڑے نیں، اوہناں نوں وی اسیں دلوں جانوں ویلکم کراں گے۔ مہربانی۔ کبڈی دی شروعات چاہواں گے۔ اج دا آخری دیہاڑا 17 اپریل 2026۔ اج چار وساخ دی 17 اپریل اور نال نال تسیں ویہندے پئے او کہ اس ٹائم 5-6 وجے the time, تقریباً 32 اس ٹائم درجہ حرارت۔ فیصل آباد ملک پور کبڈی سٹیڈیم، کبڈی دا آغاز۔ حاجی ریاض میانہ، اپنے ویلے دا منیا پرمنیا نام، اج وی دنیا دا محبوب حاجی ریاض میانہ، خلیفہ شریف صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید۔ استاد ارشد جٹ پہلوان، صدیق بٹ، شمس لطیف ساہی، ست بسم اللہ، جی آیاں نوں۔ حاجی ریاض میانہ صدقے پہلی کبڈی پے گئی عاطف مبین دی۔ عاطف مبین، علی دا میدان، کبڈی پے گئی منڈے دی۔ او کوڈی، کوڈی، کوڈی کردا پیا۔ ارائیاں دا پت مسٹر عبدالحکیم دا نورِ چشم نمبر دا کر گیا وادھا پاکستان واپڈا واسطے۔ کبڈی پاؤن واسطے جامین والے دا پتر 62 جیم وچ چنن کے، رانے ماجد شہزادے دا تھاپڑا، نام منڈے دا علی رضا والا، والا جٹ، 17 سال عمر، 11ویں جماعت دا سٹوڈنٹ، اگے بھمی پوریا شان، اگے فخر رندھاوا، اگلے بنے باسط جاوید ٹارزن۔ او منڈا نکلیا، چکیا، بھار تولیا، صدقے تاراں باہر کر دیو ساڈیاں۔ آہ کی ہو گیا بھائی احسن؟ سانوں جپھا ہی بھل گیا، اللہ جان۔ جی، نمبر جاپھی دا ہویا، نمبر ہو گیا پاکستان واپڈا ٹیم دے حصے۔ لو، ادھرلے پاسے کبڈی پاؤن دے واسطے میدان دے وچ نام ہے رانا چاند، قد چھوٹا تے کم چوکھا۔ سامنے آؤ، کہندے علموں باجھ کرے فقیری، کافر مرے دیوانہ ہو۔ منڈے پڑھے لکھے، چار جاپھی، ہائر ایجوکیشن کمیشن اک واری ابھر کے سامنے آیا ہے۔ فریاد جٹ جی، منڈا جپھا ادھرلے پاسے کردا ہویا۔ دیکھاں گے سٹاپر اس سمیں کوشش کردا ہویا اودھر۔ ریمبو، ریمبو، ریمبو ڈوگر۔ آ ویکھ لا منڈا، احسن نام منڈے دا، پر نمبر جاپھی دا، نمبر ریڈر دے کھاتے، نمبر کبڈر دے کھاتے، نمبر کبڈر دے کھاتے۔ صدقے زندہ باد، زندہ باد، زندہ باد۔ کبڈی پاؤن واسطے منڈا پاکستان واپڈا ولوں اک واری فیر کردا پیا اٹیک۔ چل پئی نوجواناں، پا دے کبڈی، کوڈی، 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 کوڈی۔ آ لگنا پتہ ایتھے کون کرے گا حملہ۔ آ جاپھی ڈکن دیاں کوششاں، دوجے جپھے واسطے تیار بر تیار۔ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ، تیجی تے چوتھی پوزیشن کبڈی، عامر گجر لاہوریا۔ ادھرلے پاسے کہندے آ دیکھاں گے نوجوان عامر گجر، لاہور دی دھرتی، اکرم گجر دا پتر، آپ نے وی پاکستان واپڈا دے ولوں تگڑے وارے کیتے۔ ایس سمیں کوشش چلدی ہوئی، ہک ڈھاہی اے منڈے نے۔ لؤ، ایس توں پہلے وی کہندے پچھلے جپھے دے وچ وی ڈوگراں دے پت نے بھرپور مقابلہ کیتا، پر ایدھر دیکھ عامر گجر اور اودھر وی کہندے ڈکن دی پوری ٹرائی۔ بلے، ملک پور سٹیڈیم دے وچ نمبر ریڈر دے حصے، نمبر ہو گیا پاکستان واپڈا ٹیم دے حصے۔ چل بئی گبھروآ، اگلی ریڈ پاؤن دے واسطے میدان دے وچ آپاں دیکھ رہے ہاں کہ ملک پور سٹیڈیم دے اس خوبصورت کہندے نوجوان ایس ویلے کبڈی پاؤن دے واسطے ملک پور سٹیڈیم دی اس دھرتی توں پوری دنیا دے وکھ وکھ دیساں دے وچ وکھایا جان والا اک کبڈی دا میلہ۔ ایدھر دیکھ بھمبی پوریا منڈا نمبر ڈکن دی کر رہیا کوشش جوان نوں، لیکن نمبر ہو گیا ریڈر دا۔ آیا عاطف مبین، ایسے دھرتی دا، ایسے علاقے دا، ایسے ملک پور دے نال دے پنڈ دا ایہہ نوجوان عاطف مبین جو اگے ودھ کے نوجوان ایجوکیشن کمیشن دے چار جاپھیاں دے اپر اٹیک ہے منڈے دا۔ کوشش چلدی ہوئی، بلے بلے ہوندی ہوئی۔ لؤ، اک واری فیر منڈا سامنے آیا ہے اور دیکھاں گے ڈکے گا یا عاطف مبین۔ کینیڈا دے وچ وی منڈا اپنے اس علاقے دیاں، پاکستان دیاں۔ ہائے، کاشی سنگھیڑا جٹ، کاشی سنگھیڑا جٹ تے عاطف مبین، ہائے صدقے، ہتھ کھڑا کر کے جواب دینے آں، جیہڑے جیہڑے پاؤندی اے سوال زندگی، ہتھ کھڑا کر کے جواب دینے آں، جیہڑے جیہڑے پاؤندی اے سوال زندگی، ایہہ بندیاں نوں باہر جانا پینا۔ اودھروں کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ اک واری فیر تیار بر تیار۔ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ، پاکستان کبڈی فیڈریشن دا جھنڈا، چوہدری شافع حسین، چوہدری سالک حسین، نال نال سرسبز کھاد بناؤن والے فاطمہ فرٹیلائزرز۔ کبڈی پے گئی منڈے دی۔ شانی گجر کتی والا، ستیانہ بنگلہ، شانی گجر، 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 اگے جاپھی چار، ایہہ ویکھنا پینا، ویکھنا پینا، نمبر ریڈر دا۔ جی، ایدھرلے پاسے کبڈی پاؤن دے واسطے فیر میدان دے وچ رانا چاند، پاکستان واپڈا ٹیم دے ولوں اگلی کبڈی پاؤن دے واسطے سامنے رانا چاند، گل کرے گا ابرار ہیرا۔ جی، کبڈی پا رہیا نوجوان رانا چاند۔ کل وی میچ دے وچ کہندے منڈے نے بہت تگڑیاں کبڈیاں پائیاں میدان دے اندر۔ کاشی سنگھیڑا ملتان والا اک کنی تے کھلوتا اے، جیہنے بڑا تگڑا جپھا لایا اے۔ آہ ویکھ فیر HEC دی ٹیم ولوں، رانے ماجد دی ٹیم ولوں نمبر ریڈر دا، نمبر کبڈر دا۔ اگلی کبڈی والیاں دا پتر علی ناں ہے منڈے دا۔ گز چوڑی چھاتی، مٹک مٹک چال ہے شیراں ورگی، کہندے ہے گبھرو دلیر ات دا۔ سدھا جا کے وچ جاپھیاں دے وجدا جیویں فارم ٹریک 60 دا۔ کبڈی دے نوجوان بالکل تیار بر تیار ہے۔ دوسرے بنے چار جاپھی پاکستان واپڈا دے۔ آہ ویکھ فیر گبھرو نال ہوئی ہے ٹکر۔ زندگی زندہ دلی کا نام ہے، مردہ دل خاک جیا کرتے ہیں، کوئی ہم سا ہو تو سامنے آئے۔ جی آہ کہندا کوئی ساڈے ورگا ہووے تے سامنے آوے۔ والا کہندا ہمت پوری آ، گٹ چھڑاؤن دی جاچ دسی آ جامین والے نے۔ نمبر علی رضا والے دا، نمبر علی رضا والے دا۔ کبڈی پاؤن واسطے مسٹر عبدالحکیم دا نور چشم۔ 5-5 نمبر برابر، 5 نمبر HEC، 5 نمبر پاکستان واپڈا۔ اٹیک کردا پیا عاطف مبین، اودھر کاشی سنگھیڑا، ریمبو ڈوگر، عمیر چیمہ، او نکلیا منڈا شرلی، ایہہ راجپوت رانے ماجد شہزادے دے کول ٹریننگ، نمبر ریڈر دا۔ کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ، چل پئی شہزادیا پا دے کبڈی۔ جی، ایدھرلے پاسے کبڈی فیر کہندے چوہدری رفاقت صاحب کوڈی دیکھ کے آہ دیکھنا کبڈی دا اگلا وارا۔ آہ منڈا ڈکن دی کر رہیا ٹرائی، اک واری گٹ پھڑیا۔ آئے ہائے، جامی جھنگ والے وانگوں منڈے نے اک واری ٹرائی کیتی، لیکن نمبر ہو گیا ایس سمیں ہائر ایجوکیشن کمیشن دے حصے، اک پوائنٹ ہور جڑیا۔ اج برابراں دے نال جا رہیا میچ۔ اودھر رانا عمران احمد خان، اودھرلے پاسے شہباز احمد رندھاوا صاحب اور اودھرلے پاسے رانا امجد صاحب۔ کبڈر دا نام رانا چاند، ایدھرلے پاسے رانے چاند دی پیندی ریڈ اور چار جاپھی نیں، کون جاپھی جپھا کرے گا؟ پاکستان کبڈی فیڈریشن دے چھتر چھاویں اج ملک پور سٹیڈیم دی دھرتی تے بہت ہی تگڑا ایونٹ، جیہدا لاسٹ آخری دیہاڑا، تیسری چوتھی پوزیشن دا چلدا ہے میچ۔ نمبر ہو گیا پاکستان واپڈا ٹیم دے حصے۔ لؤ اگلی کبڈی کہندے HEC دا نوجوان، ہائر ایجوکیشن کمیشن دا سامنے۔ ریڈ پاؤن واسطے چار جاپھی پاکستان واپڈا دے تیار۔ تیسری اور چوتھی پوزیشن دا چلدا ہویا کبڈی دا خوبصورت مقابلہ۔ آؤ کہندے باسط جاوید باسا ٹارزن جو ٹرائی کر رہیا گبھرو نوجوان ڈک لین دی۔ ویکھاں گے کی بنے گا۔ اوہ منڈا وی کہندے پوری بھاج دے نال کہندے بلے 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 کراؤندا ہویا میدان دے وچ۔ اودھر کہندے 30 سیکنڈ دا سماں وی بیتدا ہویا۔ اوہ کہندے راہوں کدی کراہ نہ پئیے۔ اوہ منڈا باہروں باہر چلا گیا۔ نمبر کہندے جاپھی the number Pakistan واپڈا دی ٹیم دے کھاتے وچ جڑیا اے۔ پاکستان واپڈا سکرین دے اپر تسیں ویکھ رہے او 8، اودھرلے بنے کہندے ایچ ای سی دے 6۔ کبڈی پائے گا کہندے میاں عاطف مبین، پروفیسر عبدالحکیم دا صاحبزادہ۔ جی، وارے دے نوجوان عاطف مبین۔ آ ویکھ فیر منڈا ڈکن دی ٹرائی کردا اے، لیکن تجربہ بڑا وڈا۔ عاطف مبین یورپاں دی گراؤنڈاں the hero, بلے بلے کرا رہیا، لیکن ڈھاؤن والی گل کیتی۔ کبڈی، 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 لیکن نمبر ریڈر the number کبڈر دے کھاتے۔ چل وی سوہنیا، اگلی کبڈی فیر پائے گا منڈا میدان دے وچ۔ اودھر ریاض میانہ صاحب، چہرے دے اپر ہلکی ہلکی مسکراہٹ، نال جناب عدنان افضل ججا صاحب، پاکستان واپڈا۔ آ ویکھ فیر نمبر ریڈر the number کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پان واسطے آ گیا رانا چاند۔ چل وی سوہنیا، رانا چاند بہت ہی خوبصورت کبڈی کھڈاری۔ جی، کبڈی پائے گا سامنے کہندے رانا چاند۔ راجپوت گوت ہے منڈے دی، سامنے کاشی سنگھیڑا کھڑا ہے۔ اوہ منڈا کہندا سنگھیڑیاں دا، جیہنے پہلاں وی تگڑا جپھا کیتا ہے، پر کہندے بھج او بھائیا بھج، تیرے مگر بندوقاں والے۔ اوہ پوائنٹ کہندے رانا چاند جو کلیئر کر گیا اپنی ٹیم دے واسطے۔ اودھرلے پاسے ویکھاں گے کون گبھرو اج کہندے سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026، اج 17 اپریل، اج ہووے گا میدان دے وچ پتہ کون تھرڈ پوزیشن تے ہوندا ہے، کون چوتھی پوزیشن لیندا ہے۔ فیر بعد وچ پتہ لگے گا ملک جی کہ پاکستان آرمی اور پاکستان ایئر فورس دے وچوں کیہڑی ٹیم۔ کامران کامی کتھے؟ ببر شیر کامی، ببر شیر کامی، کمنٹیٹر کدھر ہو بھائی؟ جی، اس وقت 10 نمبر پاکستان واپڈا اور 7 نمبر ایچ ای سی، تیسری پوزیشن دا مقابلہ، ملک پور سٹیڈیم 2026۔ خوبصورت موسم، خوبصورت ٹیماں اس وقت میدان دے وچ مد مقابل۔ جی بالکل ابرار ہیرا جی، اج ویکھ رہے ہاں شائقین کبڈی دا ٹھاٹھاں ماردا سمندر۔ اج پاکستان کبڈی فیڈریشن دی جت، اج پاکستان کبڈی فیڈریشن نوں سلام پیش کرنے آں۔ محمد سرور رانا صاحب دی محبت، درویش انسان جو کبڈی دی خدمت کردے نیں، نال ہی نال پنجاب کبڈی ایسوسی ایشن دے جنے عہدیداران نیں، سب نوں سلام پیش کرنے آں۔ اور ساڈے جو چیئرمین پاکستان کبڈی فیڈریشن چوہدری شافع حسین صاحب، جناب چوہدری سالک حسین صاحب، پریزیڈنٹ پاکستان کبڈی فیڈریشن نوں وی سلام پیش کرنے آں۔ ایدھرلے پاسے کبڈی فیر شروع ہون جا رہی ہے۔ پہلی واٹر بریک توں بعد کہندے منڈا کبڈی پائے گا ہائر ایجوکیشن کمیشن دی طرفوں، کہندے شانی گجر۔ سامنے چار جاپھی پاکستان واپڈا دے، عین سرے والے، عین ترکڑ جاپھی۔ کہندے تیسری اور چوتھی پوزیشن واسطے کیہڑی ٹیم جو تھرڈ نمبر تے آئے گی، ایہہ گل سمیں دے نال ہوئے گی۔ اودھر کاشی گجر منڈے دی کہندے بھاج ہی بڑی اے، بڑے خوبصورت انداز دے نال اک پوائنٹ the وادھا کیتا ہے کہ نال بگانے گھلنا بندہ ہووے دلیر جیہا، کوڈی کھیڈن لئی چاہیدا جگرا ببر شیر جیہا۔ آؤ کہندے سامنے عامر گجر، چوہدری اکرم گجر دا پتر، کہندے لاہور دی دھرتی، باپ اور بیٹا پاکستان واپڈا دی نمائندگی کردے نیں۔ اوہ منڈے نے کہندے گٹ پھڑیا، کردا ٹرائیاں اور روک لین دی پوری کوشش کردا، پر نمبر کہندے ایس سمیں عامر گجر لاہور دی دھرتی دا اک پوائنٹ the وادھا کر گیا۔ جی۔ ابرار، گل چھیڑ دے۔ آ گیا منڈا والیاں دا، جٹاں دا پتر۔ کہندے 375 میسی ٹریکٹر جنی جان ہے منڈے دے جسے دے وچ۔ بہت تگڑیاں کبڈیاں پا رہیا ہے۔ دوسرے بنے پاکستان واپڈا دے چار جاپھی کھلوتے نیں۔ آ ویکھ فیر جوانیاں کھہہ گئیاں، آ لگ گئی جندری۔ بلے بلے رندھاویاں دا پتر، پٹھی پان دی پوری کوشش ہے کہ جان بچا کے نٹھنا بڑا اوکھا۔ نال ڈاڈھیاں جدوں میل پے جے، کیویں بلے نہ کی مجال اس دی، جس لکڑ تے مٹی دا تیل پے جے، جس لکڑ تے مٹی دا تیل پے جے۔ نمبر واپڈا دا، نمبر سٹاپر دے کھاتے۔ اگلی کبڈی فیر میدان دے وچ پان واسطے بہت ہی پھرتیلا کبڈی کھڈاری، سپر ڈوپر کبڈی پلیئر، رانے برادری دا مان، ناں ہے منڈے دا رانا چاند۔ جی، او آ گیا کہندے رانا چاند، قد چھوٹا کم چوکھا۔ پر اودھر احسن رشید گجر صاحب، بادشاہ گل صاحب جو تھوڑی جیہی ٹیکنیکل پرابلم محسوس کیتی ہے اور ریڈر نوں واپس بھیجیا ہے کہ تھوڑا جیہا ٹیکنیکل فالٹ، پلیز ویٹ۔ اودھر رانا علی شان وی گل بات کر رہے نیں اور بادشاہ گل صاحب جو بڑے خوبصورت انداز دے نال ٹیکل کر رہے نیں۔ کبڈی پائے گا جی رانا چاند۔ آؤ آ گیا کہندے رانا چاند، جاپھیو ہو جو سدھے۔ آیا جے کہندے رانا چاند، اودھر کہندے کاشی سنگھیڑا کہندا میں ڈکاں گا۔ نال کہندے ایچ ای سی دے دوجے تن نوجوان۔ اوہ منڈا نکل کے لگا۔ او بلے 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 بلے، او چکے جام، اودھر لگ گئی قینچی۔ آہ کہندے ایچ ای سی دا منڈا کمال کردا اے کہ پھس گئی جان شکنجے اندر، جیوں ویلنے وچ گنا، روہ نوں کون روہ محمد، جے کد روے تے فیر منا، جے کد روے تے فیر ماسٹر صاحب، منڈے دا ناں ریمبو ڈوگر۔ ایتھے ایہہ بنی اے گل سوہنیا، ایہہ بنی اے ڈوگرا گل۔ صفراں تے بولدی جوانی جٹ دی، انج تے نئیں دنیا دیوانی جٹ دی۔ بہت تگڑا سٹاپر ساڈا بائی ایچ ای سی دا۔ اگلی کبڈی فیر پا رہیا منڈا ایچ ای سی دی ٹیم ولوں۔ ودھیا ہویا دوسرے بنے چار نیں۔ کیہڑا نوجوان ڈکے گا چاہوں دے وچوں؟ اکشاما ڈھلوں وی اڈیکدا منڈے نوں۔ آہ ویکھ فیر بجلی دی رفتار وانگوں منڈا ودھیا اے۔ ہکاں چوں ہکاں وجدیاں، اکھڑدے پیر۔ پنجابی پباں پار ہو کے نیشنل انجوائے کر رہے نیں، عوام پباں پار ہو کے نیشنل انجوائے کر رہی۔ او ولے او سوہنیا، پرلا کھڑلیاں والا وی ٹپ گیا اے۔ نمبر ریڈر the number کبڈر دے کھاتے۔ آہ کہندے رانے ماجد شہزادے نے وی پوریاں ٹریننگاں دتیاں نیں ایچ ای سی نوں۔ ایچ ای سی دی اوہ ٹیم اے جیہڑی پنج دفعہ وڈے ایونٹ دے وچ کہندے سیمی فائنل دے مقابلے کھیڈے نیں۔ اودھر کبڈی پائے گا میاں عاطف مبین، سامنے کہندے احسن ڈوگر۔ اودھر کہندے شائقینِ کبڈی دی وڈی تعداد۔ اج تاریخ لکھی جائے گی کہ اینی دنیا جنی سٹیڈیم دے اندر موجود اے، اینی کہندی باہر ٹکٹاں لین لئی کھڑی اے۔ اوہ ویکھاں گے کہ کیہڑا نوجوان سامنے کبڈی پائے گا۔ اوہ ایچ ای سی دا نوجوان سامنے پا رہیا ریڈ، ہائر ایجوکیشن کمیشن دی طرفوں پاکستان واپڈا دے۔ اوہ بجلی دے محکمے دے کہندے چار جاپھی تیار نیں۔ کیہڑا منڈا لگے گا؟ اوہ گٹ پھڑیا، اوہ چکے جام کرن دی پوری کوشش، اوہ کردا چڑھائی۔ اوہ کہندے رندھاویاں دا پتر جٹ جی فخر رندھاوا کہندے کمال کر گیا۔ جی، اوہ منڈا اینڈ کر گیا، سرا کر گیا۔ بہت تگڑا جپھا لایا منڈے نے۔ آہ جیہڑا ہن آ رہیا کبڈی پان واسطے ماسٹر جی، کہندے گجراں دا پتر اے، چٹا گورا رنگ مکھن دے پیڑے وانگوں شریر، لش لش کردی ہوئی جوانی منڈے دی، کھلاریاں ہوئیاں باہاں۔ آہ ویکھ فیر ایدھروں گٹ پھڑن دی کوشش کیتی اے، اوہنے کہیا سامنے آ کے کھیڈ۔ واہ سوہنیا، ڈنڈ بیٹھکاں تے ویٹ مار مار کے، ڈولے تے پڑ رکھے نیں شنگار کے، کھادیاں خوراکاں چنگیاں نیں پوریاں۔ بلے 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 ہو، سواد سواد۔ جیہنوں جیہنوں میچ دا مزہ آ رہیا، جیہڑا جیہڑا بندہ پلیئراں نال پیار کردا اے، محبت کردا اے، اک واری تاڑی مار کے دس دیو زوردار۔ جی، کبڈی پان واسطے فیر ایچ ای سی دا گبھرو، سامنے پاکستان واپڈا دے چار۔ کون نوجوان سامنے ودھ کے ڈکن دی ٹرائی کرے گا؟ اوہ منڈا کہندے سامنے فیر نکل کے لگ گیا۔ اوہ بلے بلے کراؤندا ہویا، اوہ بجلی دا محکمہ اینڈ کرواندا، سرا کراندا۔ اوہ کدھرے گٹ پھڑدا، کدھرے قینچی لان دیاں پوریاں کوششاں، پر 30 سیکنڈ دا سماں۔ اوہ پٹھی پیریں کہندے نوجوان رانے ماجد شہزادے دا چیتا منڈا کہندے پوائنٹ کلیئر کر گیا، نمبر کہندے ایچ ای سی دا۔ جی، وارے تے آ گیا نوجوان رانا چاند۔ چل ہاں سوہنیا، پا کبڈی۔ آ رانے برادری دا پتر رانا چاند۔ رانیا، توں میرے توں وکھ نئیں رہنا، نئیں تے میرا ککھ نئیں رہنا۔ جی، رانا چاند نمبر کر گیا کلیئر۔ اودھر حاجی ریاض میانہ صاحب، فخرِ پاکستان، میدان دی رونق، نال نال چوہدری بشارت رندھاوا، ایدھر سپورٹس ڈائریکٹر پاکستان آرمی، کرنل نبیل احمد رانا صاحب، پریزیڈنٹ پاکستان تائیکوانڈو فیڈریشن، کرنل محمد نبیل رانا، ست بسم اللہ، حاجی ریاض میانہ۔ کبڈی پے گئی عاطف مبین دی، چل پئی عاطف مبین۔ انٹر ڈپارٹمنٹ سرسبز نیشنل کبڈی چیمپئن شپ 2026 دا میلہ۔ کاشی سنگھیڑیاں دا پت پراتی کہندا، نو، آپ اتنے قریب نہ آیا کرو پلیز، آپ کو سمجھ بھی ہے کہ میں نہیں آپ کے قابو آؤں گا۔ کبڈی پاؤن واسطے علی والا، چل پئی والیا، پا دے کبڈی۔ اودھر شہباز علی بندیشہ اپنے گبھرواں دے نال نال۔ آہ ویکھنا، آہ ویکھنا منڈے دے کم، پر نمبر والے دا، نمبر والے دا۔ اودھرلے بنے استاد شاہد اقبال جٹ، محمد ارشد وڑائچ امبرے والا، استاد ریاض جٹ پاکستان واپڈا۔ ایدھروں کبڈی پاؤن واسطے رانا چاند، ایدھرلے بنے رانا امجد اقبال، چوہدری ارشد ستار، چوہدری مدثر مشتاق بھرا۔ آ پے گئی کبڈی، او ٹچ لگا لیکن نمبر رانا چاند اپنی ٹیم واسطے جوڑ گیا۔ حاجی ریاض میانہ جی، استاد شریف خلیفہ جی، کرنل نبیل احمد رانا صاحب اور ساری پاکستان کبڈی فیڈریشن ایکسائٹڈ اے کہ فتح ہو گئی اے کبڈی دی۔ لؤ سامنے ریڈ، آؤ باسا جٹ کردا ٹرائی، آؤ ڈگلن دی ٹرائی چلدی ہوئی اے، آؤ پیندے ہوئے بھنگڑے، آؤ پٹاکے پیندے ہوئے، آؤ وجدے للکارے، للکارے۔ ہائے او میریا ربا، انک ریڈر دے حصے، انک HEC دے حصے جڑیا اے۔ اگلی ریڈ ہیریا۔ ہاں، کبڈی دے کہندے گجراں دا پتر آ گیا میدان دے وچ۔ چل ہاں سوہنیا پا کبڈی، ایہدی اکھ بڑی شے اے، ایہدی گل تے لگا ہویا تل بڑی شے اے۔ آ ویکھ فیر 2 نمبر توں ودھیا گبھرو، بہہ جا، بہہ جا، کرا رہیا گٹ پھڑن دی کوشش۔ اوہنے کہیا، نہیں سوہنیا، please come back, don't touch me, I hate you. لؤ سامنے ریڈ کہندے، آؤ سیب ڈھلوں دی پیندی ہوئی اے۔ منڈا جٹاں دا کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے کہ ٹھنڈ وچ ہوندے نہیں او علاج سٹاں دے۔ آؤ پنڈ توں کینیڈا تک بولدے ریکارڈ جٹاں دے۔ اور ریکارڈ جٹاں دے، اج ریکارڈ قائم کرن والی گل ہوئی پئی اے میدان دے اندر۔ اودھر جاپھی وی تگڑا نوجوان، بلے بلے کرائے گا کہ نہیں؟ واہ سوہنیا رندھاوا۔ کبڈی، کبڈی، کبڈی۔ انک HEC دے حصے، انک HEC دے حصے جڑ گیا اے۔ اگلی ریڈ، آؤ رانے چاند دی پیندی ہوئی اے۔ آؤ کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے۔ ایہہ چھوٹی عمر دا ایہہ وڈا کھڈاری اے کہ چھوٹی جیہی عمر منڈا ملاں مارے وڈیاں۔ آؤ چار چار جاپھیاں دے آؤ پاؤندا اے کبڈیاں۔ آؤ رانا چاند پاکستان واپڈا دے حصے انک دا وادھا کر گیا اے۔ اگلی ریڈ ہیریا، آ جا اوتھے ای۔ لو جی، آ گیا کبڈی پاؤن واسطے HEC ولوں فیر نوجوان۔ کامی بھرا، اج میلہ بن گیا، میلہ بن گیا۔ اودھر ویکھ فیر لک دوالے باہواں، اوکھیاں ہو گئیاں راہواں۔ سپنے وچ مینوں ماہی ملیا، گل وچ پا لیاں باہاں۔ ڈردی ماری پلک نہ کھولاں، فیر کتے وچھڑ نہ جاواں۔ نمبر جاپھی دا، نمبر پاکستان واپڈا۔ اگلی کبڈی پاؤن واسطے گجراں دا پتر فیر بالکل تیار بر تیار۔ چل وی سوہنیا پا ہاں کبڈی۔ سر تے ٹوپی نیت کھوٹی، لینا کی سر ٹوپی دھر کے۔ تسبیح پھری دل نہ پھریا، لینا کی تسبیح ہتھ پھڑ کے۔ چلے کیتے رب نہ ملیا، لینا کی چلیاں وچ وڑ کے۔ بلھے شاہ جاگ بنا ددھ نہیں جمدا، بھاویں لال ہووے کڑھ کڑھ کے۔ آ ویکھ فیر کہندا 17 سال عمر اے منڈے دی، HEC دا سٹوڈنٹ، بلے بلے کرا رہیا منڈا۔ او او واہ سوہنیا۔ اودھر گجر کہندا تینوں ہک دے زور نال لے جاں گے۔ گل چھڈنی نہیں نصیباں دی، آؤ گل چھڈنی نہیں نصیباں دی۔ اک وار فیر واپس آؤ، فیر کبڈی پئے گی۔ اور اچیچے طور تے دھنواد کردے آں، آؤ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ، صدر پاکستان کبڈی فیڈریشن جناب چوہدری سالک حسین صاحب، اور کہندے چوہدری شافع حسین صاحب، چیئرمین پاکستان کبڈی فیڈریشن، چوہدری طاہر وحید جٹ جی، سرور رانا جی، اچیچے طور تے دھنواد اے چوہدری شہباز رندھاوے ہوناں دا، رانے عمران ہوناں دا۔ آؤ دلوں دعاواں، رب چڑھدی کلا چ رکھے۔ اگلی ریڈ وڈے بائی آتی۔ جی، وارے دے نوجوان عاطف مبین آتی، بہت ہی سیانا کبڈی کھڈاری اس وقت میدان دے اندر، بہہ جا بہہ جا کرا رہیا اے۔ آ ویکھ فیر کنی والے گبھرو نال ہوئی اے ٹکر، قد برابر دا، جوانیاں برابر دیاں، لیکن نمبر عاطف مبین دے کھاتے۔ اگلی کبڈی کہندے پائے گا منڈا علی رضا والا۔ چل وی والے دی کبڈی، علی رضا والے دی کبڈی پیندی اے۔ باڑ چننکے دی دھرتی اے کہ مچھ پٹ گبھرو نیں سوہنے۔ آؤ باڑ چیمے چننکے دے، علی رضا والے دی کبڈی پیندی اے۔ چوہدری شاہجہاں والے ہونی مان کردے بھتیج دے، پر سامنے جیہڑا آفیشل دا اشارہ ہونا اے، گل اوہی منن یوگ ہونی اے۔ انک جیہڑا پاکستان واپڈا دے حصے جڑ گیا اے۔ آؤ پاکستان واپڈا دی ٹیم دے حصے اک انک دا ہور وادھا ہو گیا اے کہ رہن سلامت سدا یارانے، ایہہ رشتے بھین بھراواں دے۔ آؤ راجے کھیلے مان کریدا ایہناں سجیاں کھبیاں باہواں تے۔ سجیاں کھبیاں باہواں تے۔ آ گیا رانا چاند۔ دنیا اک پاسے، پیسہ اک پاسے، اک پاسے یاری یاراں دی۔ راجے کھیلے دل وچ تھاں ہوندی کجھ خاص دلداراں دی۔ اے رانا چاند کل توں لے کے ہن تک نان سٹاپ کبڈیاں پا رہیا منڈا، بہت ہی سیانا کبڈی کھڈاری۔ لو جی، پہلا ہاف مکمل۔ ٹیماں دے نمبر سن لو، پاکستان واپڈا 26، HEC دے نمبر 16۔ 26 اور 16 دا مقابلہ، اج دا بہت ہی لچکدار میچ۔ اور اس توں بعد جیہڑا فائنل میچ کھیڈیا جانا اے، کیہڑا کیہڑا بندہ فائنل میچ واسطے انتظار دے وچ، اک واری تاڑی مار کے دس دیو پنجابیو۔ پاکستان آرمی بمقابلہ پاکستان ایئر فورس، کون بنے گا چیمپئن، کون جائے گا اس گراؤنڈ دے وچ اپنی تاریخ لکھ کے؟ اج پتہ لگنا کیہنے خوراکاں کھادیاں نیں، کیہنے ددھ پیتے نیں، کیہنے محنتاں کیتیاں نیں۔ دوویں ٹیماں ریڈی رہن، جوں ہی ایہہ میچ مکے گا، فائنل میچ کھیڈیا جانا ایس گراؤنڈ دے اندر میرے ویرو۔ کہ کبڈی دی مدھانی چ رڑک کے جی، آؤ ٹیماں کڈھیاں فائنل وچ دو، تے رب سوہنے نے اج ہے جیہدا ساتھ دینا، آؤ کپ جت کے لے جان گے اوہ۔ اج کہندے سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ دا کون بندا ہیرو، ایہہ سمیں نے فیصلہ کرنا ہے، ایہہ سمیں نے فیصلہ کرنا ہے۔ آؤ دلوں دعاواں نیں، آؤ کھڈاری جیویں ہسدے وسدے آئے آ، ایویں ہسدے وسدے گھراں نوں جاون۔ آؤ رب سوہنا مہر کرے۔ پہلا ہاف سماپت ہو چکیا ہے۔ آؤ 26 اور 16 اس سمیں میدان دے وچ، 26 اور 16 دا چلدا ہے آؤ مقابلہ جمی۔ بائی جی، مقابلہ سرے دا مقابلہ ہونا ہے بئی۔ دوواں پاسے سنگ پھس گئے کنڈیاں دے، ہن نکل وڑیویں کھانی۔ سنگ پھس گئے کنڈیاں دے، ہن نکل وڑیویں کھانی۔ ہاں جی بائی جی، میدان دے وچ اک پاسے ایچ ای سی ہے تاں دوئے پاسے پاکستان واپڈا۔ دو ٹیماں دے وچالے بائی جی چوٹی دی ٹکر چلدی ہوئی ہے۔ پورا دھن دھن والا ماحول بنیا ہویا ہے، پیندے ہوئے پٹاکے، وجدے ہوئے للکارے اور درشکاں دا کہندے وڈا ہجوم ہے۔ اج ملک پور دی سرزمین اور کبڈی سٹیڈیم دے وچ بائی جی درشکاں دا ٹھاٹھاں ماردا ہویا اکٹھ ہے۔ اور بائی جی پہلا جیہڑا ہاف سماپت ہو چکا ہے، دوجے ہاف دی کھیڈ جیہڑی جلدی شروع ہون جا رہی ہے۔ اک پاسے پاکستان واپڈا اور دوئے پاسے H E C higher education دی ٹیم ہے۔ ہاں جی، ایچ ای سی اور واپڈا بئی، ایہہ دوویں برابر دے جوڑ ہے۔ سو ویکھاں گے فتح کیہدے کھاتے چ پیندی ہے کہ کرو محنتاں، ہاں موقعے ملدے نہیں۔ پہلے تے دوجے نا بئی ایڈے سوکھے ملدے نہیں کہ دولت چل گئی کجھ نہیں ہوندا۔ کامی، دولت چل گئی کجھ نہیں ہوندا۔ ہاں جی بائی جی، من سمجھا لو گے، سیہت گئی دس کتھوں روٹ کما لو گے۔ ڈنڈ بیٹھکاں مار تیری کی مجبوری اے، ایہہ باقی دے کم بعد چ، پہلاں صحت ضروری ہے۔ ہاں بھائی، صحت ہونی چاہیدی ہے، بندہ فٹ ہووے تاں جا کے مگانے بن بھڑدا ہے۔ کہ چڑھتل دیکھ پنجاب دے گبھروآں دی، رت جسے چوں لشکاں پئی ماردی اے۔ ات مہک پئے نیں پھل میدان اندر، تاں پورے جوبن تے رت بہار دی اے، پورے جوبن تے رت بہار دی اے۔ بائی جی، میدان دے وچ پورا دھن دھن والا ماحول بنیا ہویا۔ آ گیا بائی جی ریڈ دے اتے۔ ہاں جی، علی رضا والا آ گیا بائی جی میدان دے وچ۔ علی رضا والا ہائر ایجوکیشن ولوں تیسری چوتھی پوزیشن دا میچ میدان دے وچ چلدا ہویا۔ ملک پور سٹیڈیم دے وچ پورا درشکاں دا ٹھاٹھاں ماردا ہویا اکٹھ کہ کپ ڈنڈاں دے زور تے جان جتے، ہتھیں کدے نہ عزت شریک دتی۔ جے کسے ماڑے دے کولوں جت جائیے تاں ویکھن والے نے کہنا گھرے بھیک دتی۔ ددھ ماواں دے گراؤنڈاں وچ جان پرکھے، جنہاں ددھاں نوں لگن نہ لیک دتی، تاں ساقی نشان حیدر وی ملن والا او، جنہاں موت نوں وی لا ڈیک دتی ہے۔ آؤ دیکھ دوئے پاسے علی رضا والا تاں مورھے کھڑ گیا بائی جی پاکستان واپڈا ولوں، ڈکنے دی کوشش کردا ہویا، پیندے پٹاکے۔ آؤ صدقے صدقے، انک بائی جی ہو گیا ہائر ایجوکیشن دی ٹیم دے حصے۔ ہاں جی بھائی، نمبر دے پھیرے ہور ریڈر لے گیا ہے۔ بئی اگلی کبڈی کیہڑا پاؤ گا؟ بئی فیر کہندا گجر تیار آ۔ ہاں، کوڈی پاؤن دے واسطے منڈا بئی بالکل ریڈی ہے کہ ہندے چھڈ کے بجلی دے وانگ نکلے۔ صدقے جاواں میں تیری رفتار اتے، جاپھیاں تے انج جھپٹ مارے، جیویں ماردا ای شیر شکار اتے، جیویں شیر جھپٹدا ہے۔ سو اودھروں مورھوں فیر، ہاں، جاپھ لگا پر نمبر فیر ریڈر دا ہے۔ بھائی ریڈر the number ہو گیا، اک دی اور دے پوائنٹ the کر گیا وادھا۔ چل وی آ گیا دوئے پاسے بائی جی سیف ڈھلوں، 51 صیاداں دی دھرتی، کبڈی پاؤن واسطے اگے ول ودھیا ہویا۔ مورھے چار بائی جی تیار بر تیار ہے کہ دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ، تاں توں پنجابی سورما پتر، تیرے ورگا کھیڈ۔ تاں ڈوملیاں وانگوں پنیاں تیریاں، چھاتی جیویں چھیڑ، تاں جسا پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا، رکھو تینوں یاد زمانہ۔ دوئے پاسے آ گیا بائی جی رانا چاند۔ چل وی رانا چاند سوہنیا، پا کبڈی۔ ایدھروں فیر منڈا رانا چاند، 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 کیویں گل بندی؟ سو کیہڑا پاؤندا کمپیوٹر چ، کیہڑا لیندا ایہدے جھگے دا ناپ؟ فیر منڈا ہو گیا مورھے، سو بلے بلے کراؤندا ہویا۔ اے ایڈی تیز اے کہ گڈی موٹر وے تے چڑھ گئی تے فیر چڑھدی سپیڈاں پھڑ گئی۔ ہاں جی بائی جی، نعیم سندھو منڈیالے والے دا پت بائی جی میدان چ ڈکن دی ٹرائی کردا اے۔ دوئے پاسے آ گیا میدان دے وچ کہ پالے ٹپ کے بجلی دے وانگ جاویں، صدقے جاواں تیری رفتار اتے، جا کے جاپھیاں نال جدوں جھپٹ لاویں، آؤ شیر جھپٹدا جیویں شکار اتے۔ آؤ دیکھ مگر فخر رندھاوا ہویا مورے بائی جی، تاں پوائنٹ ہو گیا ایچ ای سی دے۔ ریڈر دے حصے۔ نمبر کبڈر دا، کبڈی پاؤن واسطے عامر لاہوریا، چودھری اکرم گجر دا پتر، پٹاں تے ماردا تھاپیاں۔ چودھری امتیاز باؤ گجر صاحب، شمس لطیف ساہی، خلیفہ محمد شریف صاحب لائیو نال نال۔ آہ ویکھو کاشی سنگھیڑا جٹ، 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 دھوڑاں پٹی جان ڈیا جٹ آئے۔ پر نمبر تے ستیانہ روڈ فیصل آباد، اودھرلے بنے جاپھیاں دا حملہ۔ پاکستان واپڈا فخر رندھاوا، شان ڈھلوں بھویں پوریا جٹ۔ ویکھاں گے کون کرے گا کوشش۔ بابر، بابر کھرل، احسن رشید گجر صاحب دا اشارہ، نمبر جاپھی دا۔ کبڈی پاؤن واسطے آصف مبین۔ بہت شکریہ خلیفہ محمد شریف صاحب، جناب ولوں کیش انعام اے 5000 روپے دی محبت۔ So thanks, love you very very much, بہت شکریہ۔ لؤ سامنے ریڈ آتم مبین دی، آتم مبین پاکستان واپڈا ولوں۔ آؤ کبڈی پاؤن لئی تیار بر تیار کھڑا اے۔ آؤ تیار بر تیار اے۔ کجھ ٹیکنیکل پرابلم اے، ضرور حل کر لئیے۔ اور مہربانی کر کے ہتھ بنھ کے بینتی اے، مہربانی کر کے ڈسپلن دا خیال کریے آپاں۔ ڈسپلن دا جنا خیال کریے اونا تھوڑا اے۔ دلوں دعاواں نیں اور رب تہانوں ہمیشہ کلا دے وچ رکھے۔ گامی بھائی، آ جیہڑا عوام دا دسیں کنی پجی اج۔ لے بئی، اگر آپاں گل کریے اج ملک پور سٹیڈیم دے وچ، ملک صفدر صاحب بھورا کہندے جگہ خالی نہیں بچی ہے اور کہندے بندے تے بندہ چڑھن والی گل ہوئی ہے۔ اج کہندے پاکستان کبڈی فیڈریشن نوں آؤ اچیچے طور تے دھنوادی آں اسیں، جنہاں کہندے آؤ لائلپور ملک پور دی سرزمین دے اتے ایڈا وڈا اکٹھ کراتا۔ اور اگلے میچ وی ملک صاحب کجھ کہندے آپاں جیہڑے فیصل آباد دے وچ کراؤنے آ۔ آؤ سرور رانا جی دا اچیچے طور تے وڈا دھنواد ہے۔ لے بئی جیمی، ریڈ آتم مبین دی پئے گی۔ چل بئی آتم سوہنیا، بئی ریڈ واسطے منڈا بالکل فٹ اے، فٹ اے۔ تھوڑا ٹیکنیکل جیہی بئی گل اے، تھوڑا ٹیکنیکل جیہی گل اے۔ آئے ہوئے سارے متراں دا وی وڈا دھنواد کردے آں، شکریہ ادا کردے آں۔ جیہڑا ولوں وی منڈے پجے آ بئی، اوہناں دا وی وڈا دھنواد کردے آں۔ تھوڑا ریویو دی منگ سی ذرا، اوہ پینڈنگ جیہا ہویا، اوہ چیک ہون ڈیا نمبر بئی کیہدے کھاتے جڑدا اے اوہ نمبر۔ آؤ دلوں سوچدا اے ہر انسان دا۔ آؤ کبڈی زندہ باد، ایہو ہر دل کہندا۔ میچ پاکستان واپڈا دے نال ایچ ای سی دے طوفان دا۔ تے کون بندا ہے اج ریڈراں چوں ہیرو؟ آؤ نام بنوں اج کیہڑے ہے جوان دا؟ کیہڑا اج بن کے بیسٹ سٹاپر، بیسٹ سٹاپر دی سواری نوں ہے ماندا۔ بدھو بالیاں لاؤندے لوک اندازہ۔ آؤ سر، جدوں دو کہندے کھڈاری میدان دے وچ گھلدے آ، اک نوں ہارنا پیندا ہے اور جیہڑا ہاردا ہے، اوہ سکھدا ہے، اوہ سکھدا ہے۔ اور اچیچے طور تے وڈا دھنواد ہے چودھری شافع حسین صاحب دا اور جی دا دلوں دھنواد کردے آ۔ اور جنے پردھان آئے ہوئے آ اور جنے کہندے مکھ مہمان آئے ہوئے آ، ساریاں دا اچیچے طور تے دھنواد ہے، ساریاں دا دھنواد ہے۔ ہاں جی بھائی، ساریاں دا اچیچا طور تے وڈا دھنواد، شکریہ ادا کرنے آں کہ جنے وی ساڈے متر پجے آ، سو جیہڑے کبڈی فیڈریشن نال جڑے آ، کبڈی ایسوسی ایشن نال جڑے آ، بھائی سب دا وڈا وڈا شکریہ ادا کرنے آں۔ اس توں بعد جیہڑا فائنل ہونا ہے، اس فائنل دا انتظار ہے، اوہدا سواد کہندے پورا سال رہے گا۔ جیہڑا فائنل اس توں بعد ہونا بھائی، اوہدا سواد وی پورا سال رہنا۔ سو دیکھو فتح کیہدے ہتھ جڑدی ہے، سو فتح کیہدے ہتھ جڑدی ہے۔ ریویو ان سکسیسفل، پوائنٹ واپڈا۔ جی، پوائنٹ واپڈا، پوائنٹ واپڈا دا۔ جی، ریویو پوائنٹ پاکستان واپڈا دے کھاتے گیا۔ ایدھر میاں سبحان گھڑتل والا وی HES ولوں ہنیر مچائی جان ڈیا میاں سبحان۔ اودھروں میاں آتی دی کبڈی، مہمان میاں عاطف مبین کبڈی، کبڈی، کبڈی کردا پیا۔ او لگی ٹکر، او دلیری کیتی گبھرو نال جڑیا منڈا عاطف مبین۔ پیر تلکدے پئے، کھبے سجے بھجیا منڈا، ٹیکنیک پوری، عقل نال نمبر دا کر گیا اضافہ۔ عاطف مبین کبڈی پاؤن واسطے اک واری فیر میاں سبحان ریڈ دے اتے منڈا، گھڑتل پنڈ، حاجی ریان میانے دا پینڈو منڈا میدان چ، انصر مشتاق شہید دا پینڈو منڈا میدان دے وچ۔ میاں سبحان HEC ولوں، ریڈ منڈے دی، حملہ منڈے دا، او کوشش گبھرو دی، ریفری صاحب دا اشارہ، ڈبل ٹچ، نمبر میاں سبحان دا، نمبر میاں سبحان دا۔ لؤ، انک جیہڑا ماسٹر نعیم صاحب۔ انک جیہڑا میاں سبحان اپنی ٹیم دے حصے جڑ گیا اے۔ اگلی ریڈ آؤ رانے چاند دی پیندی ہوئی اے کہ پھوکیاں پھڑاں نئیں اسیں ماردے، آؤ نشے محنتاں دے لائے ہوئے اے، جو کدے نہ کسے دے کولوں ٹٹنے، آؤ ریکارڈ جو بنائے ہوئے اے، آؤ ریکارڈ جو بنائے ہوئے اے۔ پر سامنے، سامنے آؤ ٹکر سرے دی، لگدے زور، آؤ بلے بلے ہوندی ہوئی، بہہ جا بہہ جا ہوندی ہوئی، آؤ، آؤ، سواد، سواد، سواد۔ انک جیہڑا، آفیشل دا اشارہ، انک جیہڑا ایہہ کاشی سنگھیڑا ملتان والا HEC دے حصے انک دا وادھا کر گیا اے۔ علی رضا بالے دی کبڈی اے، باڑ چننکے دی دھرتی اے۔ چودھری شاہجہاں والے ہونی بہت مان کردے آ۔ آؤ چودھری یامین والے دا پت کبڈی پا رہیا اے۔ سامنے فخر رندھاوا اے۔ آؤ، آؤ ٹکر، آؤ سرے دی، آؤ سرے دی۔ میدان دے وچ بھنگڑے پیندے ہوئے آ۔ آؤ لگدے ہوئے زور اے کہ واہ نی تقدیرے، آؤ لائیاں بھنڈیاں دے اگے کھیرے۔ واہ نی تقدیرے، لائیاں بھنڈیاں دے اگے کھیرے۔ اور راجہ فاروق، HEC دا جیہڑا کھڈاری پچھلے سال نیشنل دے وچ کھیڈیا، اوہ کینیڈا دیاں گراؤنڈاں دے وچ کھیڈ رہیا اے۔ ایہہ گل ودھی ہوئی اے۔ ایہہ شانے ڈوگر ہونی جیہڑے کتے HEC دا کہندے حصہ سی، آؤ کینیڈا دیاں گراؤنڈاں دے وچ کھیلدے آ۔ آؤ رب سوہنا چڑھدی کلا چ رکھے۔ آؤ سامنے، سامنے، آؤ ٹکر سرے دی، آؤ میدان دے وچ بھنگڑے پیندے ہوئے آ۔ آؤ کردا چکے جام۔ ایہہ کبڈی، کبڈی، کبڈی۔ آؤ للکارے۔ ہو للکارے تے وجدے آ فیر گامی، سواد تے آؤندا اے۔ چل وی سوہنیا، بئی اگلی کبڈی پاؤن دے واسطے منڈا حسیب ڈھلوں، ہاں ڈھلواں دا پت، ہگا بل ودھ گیا، جاپھی مورے چار اے، سو ودھ کے کیہڑا ٹرائی، ٹرائی، ٹرائی کردا اے، سو کیہڑا پاؤندا کمپیوٹر چ، کیہڑا لیندا جھگے دا ناپ، ہو جاندا ای حسیب ڈھلوں، نچدا ٹپدا کر گیا پوائنٹ the اضافہ۔ اگلی کبڈی پاؤن دے واسطے منڈا کہندے رانا چاند اے۔ چل وی چاند سوہنیا، پا کھاں کبڈی۔ ایدھر فیر منڈا کبڈی، کبڈی کردا ہویا چاند۔ دیکھاں گے چاند کیویں گل بندی۔ فیر لگ گیا منڈا، ایہہ اوہی منڈا لگا ہاں جیہدا، ہاں نعیم سندھو دا پتر اے۔ سو بلے بلے کراؤندا ہویا، پر چاند دی محنت وی بولدی اے، چاند دی محنت ہاں بولدی پئی اے۔ انک ریڈر دے حصے، رانا چاند انک دا وادھا کر گیا اے۔ جی آ جوانا جی۔ لؤ سامنے ریڈ کہندا ایس سمیں۔ آؤ میدان دے وچ پتلا پتنگ جیہا سریر اے، اڑ جڑ جو کردی جوانی اے۔ آؤ سامنے ٹکر، آؤ گٹ پھڑدے آ میدان دے وچ۔ آؤ میدان دے وچ بھنگڑے پیندے ہوئے آ کہ میلے چلیا لیا دئیں مینوں گجرا، وے لے جا میرا گٹ میچ کے، آؤ لے جا میرا گٹ میچ کے۔ ایہہ شان ڈھلوں اے، ایہہ شان ڈھلوں کردا ٹرائی۔ انک جیہڑا ریڈر دے حصے۔ لؤ سامنے فیر ریڈ۔ آہ کہندے گجر پریوار دا پوتیا اے، ایہہ پاکستان واپڈا لو کھیڈدا اے۔ آؤ کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے۔ سامنے چاروں تیار نیں۔ اک پاسے کہندے آؤ کاشی اے، پر دوجے پاسے آہ منڈا کہندے میدان دے وچ آؤ ڈک لین دی ٹرائی کردا ہویا اے۔ ہاں جی، ٹرائی کردا اے۔ چل وی علی سوہنیا، پا کھاں کبڈی۔ او تھوڑا جیہا ٹیکنیکل، ہاں، روک کے علی والا۔ بھائی ریڈ تے فیر کہندے دوبارہ۔ چل وی بالیاں دا پت، ہیں شاٹ وچ شریر دا منڈا، ہاں کا بل بدھا ہویا، پابا پار ہوئی پئی۔ بھائی جوانی وی کہندی اے کہ آئی جوانی چھل مستانی نہیں لکایاں لکدی۔ گٹھ گٹھ پیر زمین دے اتوں ہاں موڈھیاں اتوں ٹھکدی۔ ایدھر منڈا، ہاں دیکھاں گا ایہہ کیویں گل بندی، پر شان لگا، پر نمبر فیر ہو گیا ریڈر دا۔ انک جیہڑا ریڈر دے حصے ہو گیا اے، انک ریڈر دے حصے۔ اگلی ریڈ آؤ رانے چاند دی پین جا رہی اے۔ ایہہ پہلی وار پاکستان واپڈا ولوں کھیڈ رہیا اے۔ اگلی ریڈ پاؤن واسطے اگے ول ودھیا ہویا اے۔ سامنے چار اے، اک پاسے پالا لگا اے، آؤ کاشی لگا ہویا اے۔ کون ودھ کے ڈکدا اے، کون روکو؟ آؤ دیکھی چل، دیکھی چل، بندا کی اے؟ آؤ جنے دیکھے آ دن اج، آؤ کل دی منڈھیر نے، اوہنے دیکھے آ کلے ایتوار جٹ نے، اوہنے دیکھے آ کلے ایتوار جٹ نے۔ اگلی ریڈ HEC ولوں، آؤ کبڈی پاؤن لئی ودھیا اے۔ ایہہ فخر رندھاوا اے، 221 پنڈ اے۔ آؤ میدان دے وچ چکے جام کردا ہویا اے۔ اودھروں کہندے آؤ گھڑی دیاں سوئیاں ٹک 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 کر کے آؤ سماں سماپت ہو گیا اے۔ انک پاکستان واپڈا دے حصے، آؤ پاکستان واپڈا دی ٹیم دے حصے انک دا وادھا ہو چکیا اے۔ چل وی گجرا سوہنیا، پا کھاں ریڈ۔ بئی اگلی کبڈی پاؤن دے واسطے منڈا سوہنا پت گجراں دا، سو پولے پباں دے نال بدھا ہویا۔ دیکھاں گے، ہاں ٹھونگا ماریاں ٹلی وانگ کھڑکن کڑے جیہڑے استاداں دے کڑے ہوئے نیں، اوہناں سکولے کی فیل ہونا اے؟ کہندے جنہاں زوراں نال پڑھے ہوئے نیں۔ ہاں جی او کاشی، ہاں بلے بلے کراؤندا منڈا، ات دے جپھے، ات دے جپھے لاؤندا منڈا۔ ایہہ جیمی ملتانوں اینا پینڈا کر کے ایویں نہیں آیا۔ ایہہ HEC آلیاں کسے گل نوں سدیا اے، ایہہ HEC آلیاں کسے گل نوں سدیا اے۔ اگلی ریڈ علی رضا ول دی پیندی ہوئی اے۔ آؤ گھڑواں سریر اے کہ مل پین سریراں دے۔ آؤ جنہاں لائیاں محنتاں اٹھ کے، ہے دھن زور جواناں دا، جو لے جان بھریا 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 میلہ لٹ کے۔ آؤ بہہ جا بہہ جا ہوندی ہوئی، آؤ بلے بلے ہوندی ہوئی۔ آؤ واہ نی تقدیرے، آؤ لائیاں بھنڈیاں دے اگے کھیرے۔ آؤ واہ نی تقدیرے۔ ہاں لائیاں بھنڈیاں اگے کھیرے۔ ایدھر کھڑکا دڑکا، کھڑکا دڑکا، ہاں ڈانگاں دے چلنیاں۔ ہاں کامی للکارے تے وجنے آ۔ عوام تے پوری فٹ ہوئی اے۔ ہیں کہندے ہوا نہیں لنگھن دیندی رستے چوں۔ ایدھر فیر کبڈی، کبڈی، کبڈی کردا ہویا اے منڈا چاند کہندے آ، راجپوت پریوار پلیئر اے، ٹچ کیہدے نال ہوندا اے؟ سو بھری جوانی منڈے دی، اوہ منڈا فیر ہانڈی کڈھ لیا باہر۔ جوانی برابر دی اے، پر تجربہ بولنا ایتھے، ایتھے استاداں دے جھنڈے بولنے آ۔ ایہہ لک پوری اے، ایہہ او چک لیا۔ سواد، سواد، سواد۔ حبیب ڈھلوں دی پیندی اے۔ 51 سیاہ دا پنڈ اے۔ اوئے بلال محسن ڈھلوں دا چیلا۔ آؤ کبڈی، کبڈی لاپدا ہویا اے۔ پر سامنے ٹکر سرے دی۔ آؤ لگدے زور۔ آؤ سواد، سواد، سواد۔ ایہہ پیندے پٹاکے۔ انک جیہڑا جاپھیاں دے حصے۔ چل وی گجرا سوہنیا۔ ایہہ او ٹائم آؤٹ the کوئی منگ اے۔ سو لو جی دوستو، اگر کبڈی دا مزہ آ رہیا تے اک واری تاڑیاں مارو، فیر فائنل دیاں ٹیماں نوں کال کریے۔ تاڑیاں ذرا پوری ایمانداری نال مار دیو۔ اج ویکھ لو، ملک پور کبڈی سٹیڈیم دے وچ عوام دا ہڑھ، عوام دا رش، کبڈی دا پریم کرن والے متر دوروں دوروں اپڑے ہوئے۔ ویکھو، پبلک ہی پبلک، عوام ہی عوام، کھدائی کھدائی، میلہ میلہ میلہ۔ عامر گجر دی ریڈ، حملہ، کاشی سنگھیڑا ڈکن تے، او پیر تلکیا، ٹریا منڈا نال نال۔ آ ویکھدے آں، ویکھدے آں، ویکھدے آں۔ صدقے ایدھر ویکھیا چودھری شہباز رندھاوا جی، او ویکھ منڈا سنگھیڑا کی کردا پیا، کی کردا پیا۔ نمبر، نمبر، نمبر جاپھی دا، نمبر جاپھی دا۔ اور چودھری افتخار حسین چھچھڑ صاحب، ممبر صوبائی اسمبلی، پریزیڈنٹ پنجاب کبڈی ایسوسی ایشن، میجر شفیق احمد رندھاوا آ رہے نیں، اور سینئر منسٹر رانا ثناء اللہ خان، سینیٹر رانا ثناء اللہ خان، نشان امتیاز، مشیر وزیر اعظم پاکستان برائے سیاسی امور، اور نال نال وفاقی وزیر برائے بین الصوبائی ہم آہنگی، وفاقی وزیر برائے کھیل رانا ثناء اللہ خان، مشیر خاص وزیر اعظم۔ لو جی، پاکستان آرمی اور پاکستان ایئر فورس دوویں ٹیماں فٹافٹ گراؤنڈ چ آ جان۔ ایئر فورس اور ایس ٹائم ساڈے گراؤنڈ دی رونق بنن لگے پاکستان دا مان، فیصل آباد دی جان، رانا ثناء اللہ خان، سینیٹر رانا ثناء اللہ خان، نشان امتیاز، مشیر وزیر اعظم پاکستان برائے سیاسی امور، نال نال وفاقی وزیر برائے بین الصوبائی ہم آہنگی، وفاقی وزیر برائے کھیل رانا ثناء اللہ خان، ایہناں دے نال نال چوہدری افتخار حسین چھچھڑ صاحب، صوبائی پریزیڈنٹ پنجاب کبڈی ایسوسی ایشن، نال نال چوہدری شفیق احمد رندھاوا، انشاءاللہ تھوڑی دیر توں بن کے سٹیج دی رونق۔ جی، کبڈی نال جڑو ذرا۔ ایدھر کبڈی، ماسٹر نعیم صاحب کبڈی۔ او منڈا کبڈی پاؤندا پیا فیر اک واری۔ چل بھئی شہزادیا، پا دے کبڈی، کبڈی، کبڈی۔ ٹچ کیہدے تے کرے گا؟ شانی گجر۔ او شانی گجر، HEC، higher education commission. او دھکے، ہائے دھولاں تے دھکے وجدے نیں۔ صدقے، صدقے متراں دے کپ تے کڑے۔ آہ ویکھ للکارے پیندے، للکارے پیندے۔ شفیق چشتی، بلال اسلم گل، علی ظفر کمبوہ، شہباز علی بندیشہ کردے پئے نظارے۔ صدقے، صدقے تے آہو، زندہ باد، زندہ باد، زندہ باد، صدقے۔ لو اودھرلے بنے کبڈی پاؤن واسطے فیر کہندے منڈا آ گیا رانا چاند۔ عین حافظ صاحب جیویں شہباز پڈ جنا قد اے منڈے دا، پر کہندے ریڈاں ایہہ وی منڈا کمال دیاں پاؤندا اے۔ او ویکھاں گے ساہمنے کہندے آ گیا ریمبو، او سردار احسن ڈوگر، اور ریمبو کہندے کرے گا ٹرائی۔ اکو جنا قد دوواں گبھرواں دا، پر ویکھاں گے کہندے رانا چاند، رانا چاند وی کہندے پنڈے تے مکھی نہیں بہن دیندا۔ کمال دیاں کہندے ریڈاں پاؤندا ہویا میدان دے وچ۔ ایس سمیں چلدا ہویا پاکستان واپڈا اور HEC دا خوبصورت مقابلہ جو تیسری اور چوتھی پوزیشن واسطے کھیڈیا جا رہیا اے۔ کبڈی پا رہیا ساہمنے کہندے والیاں دا پتر علی رضا والا۔ اودھر پاکستان واپڈا دے چار جاپھی کھڑے نیں، کہندے شان ڈھلوں ورگے۔ اوہ کیہڑا نوجوان ساہمنے ڈکن دی کوشش کردا اے، پر ریفری دا فیصلہ کہ نمبر ریڈر دا۔ اودھر ارشد ستار چوہدری صاحب، پریزیڈنٹ ریسلنگ فیڈریشن پاکستان، جنہاں نے رستم پاکستان دے دنگل وی فیصل آباد ترتیب دتے نور پورے چ۔ استاد عابد اولکھ صاحب، لو you, زندہ باد، بہت بہت شکریہ۔ شہباز ہیرو، ایہہ دنگل والے بھرا وی اپڑے ہوئے نیں پاکستان ریسلنگ فیڈریشن چ۔ استاد عابد اولکھ جی، آہ ویکھو کبڈی، عامر گجر دی کبڈی، کبڈی، کبڈی۔ لگنا پتہ پالا، آ سنگھیڑا، سنگھیڑا گجر، پر نمبر تو گجر کا، شانی گجر دی ریڈ۔ آؤ کہندے اودھر وی گجر کبڈی کلیئر کیتی، ایدھر فیر کہندے شانی گجر، کہندے شانی گجر HEC دا، رانے ماجد شہزادے دا چیتا، رانے امجد اقبال دا شیر، گجراں دا پتر۔ پر احسن رشید گجر دا وی اشارہ، کہندے ریفری وی گجر، ریڈر وی گجر۔ اودھر کہندے نمبر ریڈر دے کھاتے وچ، پوائنٹ کہندے ریڈر دا۔ HEC دے پوائنٹ تسیں اپنی سکرین دے اپر ویکھ رہے او 32 اور اودھر پاکستان واپڈا 43۔ کبڈی پاؤن واسطے ساہمنے ودھیا ہویا گبھرو نوجوان، ویکھاں گے تھوڑی جیہی ٹیکنیکل پرابلم چل رہی اے۔ اودھر بادشاہ گل صاحب وی گراؤنڈ دے وچ موجود نیں۔ تھوڑی دیر توں بعد انشاءاللہ تعالیٰ ساڈی اج دے میچ دے مکھ مہمان، ساڈے چیف گیسٹ، ساڈے فیصل آباد دی شان، فخر فیصل آباد، سینیٹر جناب رانا ثناء اللہ خان صاحب، نشان امتیاز، انشاءاللہ تھوڑی دیر توں بعد مشیر وزیر اعظم پاکستان میدان دی بنن گے رونق۔ اوکے۔ پاکستان آرمی اور پاکستان ایئر فورس دیاں ٹیماں جلدی میدان دے وچ پہنچ جاؤ، تاکہ اوہ فائنل جیہنوں ویکھن لئی دنیا دوروں آئی اے، اوہدا آنند مان سکیے۔ سو اسیں پاکستان آرمی ملک جی اور پاکستان ایئر فورس نوں کال کر رہے ہاں کہ جلدی آؤ۔ میاں سبحان، میاں سبحان کہندا، نو، آج تو میں آپ کو بالکل لفٹ نہیں کراؤں گا۔ حاجی ریاض میانہ صاحب خود تشریف فرما ہیں، صدقے، زندہ باد، جیو میاں سبحان۔ ایدھر پبلک، ایدھر عوام، ایدھر کبڈی دے پریمی، ملک پور سٹیڈیم، سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ۔ چودھری شافع حسین جی دیکھ لو، چودھری سالک حسین جی دیکھ لو، محمد سرور رانا جی ویکھ لو، ویکھ لو جناب اختر عباس خواجہ صاحب، ویکھ لو سیکرٹری پنجاب طاہر وحید جٹ جی۔ آ ویکھو دنیا دا ہجوم، آ ویکھو کبڈی دی فتح، آ ویکھو کبڈی دی جت۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ لو جی، آوے ڈھلوں میدان چ، ماریے واج ڈھلوں نوں، علی وڑیچ نوں واج ماریے میدان چ۔ صدقے، وڈے جوڑ پین لگے جو، وڈے پٹاکے پین لگے میدان دے وچ۔ ہن چوبراں نے پھساؤنے پنجیاں چ پنجے، ہکاں نال ہکاں لاؤنیاں۔ چل بھئی شان ڈھلوں کہندا میں پاؤنا کبڈی۔ آ بھمی پوریا ڈھلوں کہندا آل راؤنڈر کھیڈ پیش کراں گا۔ شان ڈھلوں بھمی پوریا۔ آؤ کہندے آ گیا سامنے، کدھرے کہندے منڈا جپھے لاندا، اج کہندے میدان دے وچ ریڈ پاؤن واسطے کہندے شان ڈھلوں۔ آؤ سامنے کہندے شان ڈھلوں کہندا مینوں جپھے لان دی وی پوری جاچ اے اور ریڈاں وی میں تگڑیاں پانا۔ آ گیا منڈا فیر کہندے ایچ ای سی دا نوجوان۔ اودھر بار بار کال کیتی جا رہی اے کہ پاکستان آرمی اور پاکستان ایئر فورس دیاں ٹیماں میدان دے وچ آ جاؤ۔ سامنے کہندے منڈا کبڈی پاؤن واسطے ہلکے پب دھردا ہویا۔ شانی اگلی ریڈ کہندے پاکستان واپڈا لاؤن لئی شان تیار اے۔ آ لگنا پتہ، آ لگنا پتہ، شانی گجر ریڈ پائے گا رانا علی شان۔ کہندا اگلی ریڈ رانے علی شان دی ریڈ، پر عامر گجر بالکل تیار بر تیار ہندیاں دے وچ ویکھنا پئے گا۔ صدقے جی جوانا عامر گجر۔ اودھرلے بنے سینیٹر رانا ثناء اللہ خان، مشیر وزیر اعظم پاکستان، ملک پاکستان دا مان۔ ایدھر احسن ڈوگر، احسن ڈوگر، احسن ڈوگر، نال نال چودھری افتخار حسین چھچھڑ صاحب، ممبر صوبائی اسمبلی۔ ایدھر فیصل آباد دا مان، فیصل آباد دی جان، وفاقی وزیر برائے بین الصوبائی ہم آہنگی سینیٹر رانا ثناء اللہ خان۔ آ ویکھو فخر رندھاوا، فخر رندھاوا، میاں سبحان، میاں سبحان، گٹ پھڑدا، قینچیاں، گٹا رندھاوا، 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 رندھاوا۔ ہو گئے دوویں گتھم گتھی تے وج گیا للکارا، للکرے، سیٹیاں، دھولا پر نمبر ریڈر دا۔ جی، پہلاں وی کال کیتی اے کہ موسم دی نزاکت نوں سمجھو۔ پاکستان ایئر فورس اور پاکستان آرمی دیاں ٹیماں، جیویں پہلاں دو دفعہ کال لگاتار کر چکے آں کہ پاکستان آرمی اور پاکستان ایئر فورس دیاں ٹیماں جلدی میدان دے وچ آ جاؤ، فیر ہووے اس مقابلے دی شروعات جیہنوں ویکھن آئی اے دنیا پورے پنجاب دے وچوں۔ اج کہندے کبڈی دی جت ہوئے گی، اج کبڈی زندہ باد ہوئے گی۔ اج میدان دے وچ پتہ لگے گا کنے کنے چوری کھادی، کنے کنے ڈنڈ بیٹھکاں ماریاں۔ اج میدان چ پتہ لگے گا۔ ایدھر ایچ ای سی دا نوجوان کبڈی پاؤن واسطے کبڈی، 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 کبڈی کردا۔ سامنے چار جاپھی کہندے پاکستان واپڈا دے تیار، ہلکا پھل ورگا ٹچ مار کے پوائنٹ کلیئر کیتا اے۔ سو بار بار ملک جی کال کیتی جا رہی اے کہ پاکستان آرمی اور پاکستان ایئر فورس دیاں ٹیماں جلدی میدان چ آؤن۔ آؤ جی، موسم دی نزاکت نوں ویکھو، پلیز کائنڈلی ٹیماں گراؤنڈ چ آ جان، میچ ہو گیا جو ختم۔ لو جی، ماریے واج ذرا پاکستان آرمی نوں، تاڑیاں مار کے دسیو پاکستانیو۔ ایکسائٹڈ جو ایئر فورس دا میچ ویکھن واسطے؟ ڈھلوں آوے، آوے۔ علی لاہوریا آوے، آوے۔ نفیس گجر آوے، آوے۔ کہندے احمد رضا شرفی تے پاڈا وی آوے میدان چ، سپاں والا آوے۔ صدقے۔ آؤ ملک جی، اج پتہ لگنا کہ علی وڑیچ لاہوریے دے جپھے ویکھاں گے، کدھرے شوکت سپاں والا، کدھرے احمد رضا شرفی، کدھرے بلال محسن ڈھلوں۔ کتے غلام فرید ٹوکا، ٹوکا، ٹوکا۔ تے کدھرے پروفیسر آف کبڈی نفیس گجر، اج سعد اللہ جٹ۔ آؤ کہندے صدقے جائیے، اج میدان دے وچ پتہ لگے گا۔ ذوالقرنین ڈوگر، استاد عابد اولکھ جی۔ اولکھ جی، آہ ویکھیو ذرا کبڈی، آہ ویکھیو اک واری کبڈی دا ہن میچ، ہن جوڑ، ہن دھن دھن، ہن تاریخ لکھی جانی اک واری فیر۔ ایہو ای لائلپور 2000 دا سال، منو بلوچ، شادا رینچ، شمس ساہی، ایتھے ای بنی ٹیم چیمپیئن، نیشنل چیمپیئن۔ اج اک واری فیر پاکستان ایئر فورس، پاکستان آرمی مد مقابل۔ بھائی جان، پلیز ایتھے نہ بیٹھو۔ لو جی، ٹیم پاکستان آرمی اور پاکستان ایئر فورس دیاں دوواں ٹیماں نوں کال کر رہے آں۔ کوچ چوہدری فریاد علی جٹ صاحب۔ استاد شریف خلیفہ جی، آہ ویکھیو کبڈی دا ہن نظارہ۔ خلیفہ شریف صاحب صدقے، زندہ باد، زندہ باد۔ پہلی دوسری پوزیشن دی گل، سلور گولڈ دی گل، صدقے کہ پینیاں کبڈیاں نیں چڑھ چڑھ کے، ویکھے گا زمانہ سارا کھڑ کھڑ کے۔ تے سانھاں والے بھیڑاں وچوں بھیڑ ہون گے، شیر ہن پہاڑاں نال متھے لاؤن گے۔ تے ددھ مکھناں دی پلی جوانی، چنگ چنگ مجھاں بوریاں، آ گئی ڈھولیاں پٹاں دے وچ جان مترو۔ ہن ویکھدے آں کیہڑا جتو گا کبڈی دا میدان مترو۔ اج پتہ لگو کیہڑا جتدا اے کوڈی دا میدان مترو، کہ چنگ بوریاں کھا کے گھیو دیسی، آ گئی ڈھولیاں تے پٹاں وچ جان مترو۔ اج پتہ لگنا اے کہ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپیئن شپ دا کپ کون جتے گا۔ اج میدان وچ فیصلے ہون گے۔ اج پاکستان کبڈی فیڈریشن دی کبڈی دے نال پیار تے فتح، اج محبت سانجھی کیتی گئی۔ پاکستان کبڈی federation, district and divisional kabaddi ایسوسی ایشن فیصل آباد، ادھر سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن طاہر وحید جٹ، ایدھرلے بنے اختر عباس خواجہ، ایسوسی ایٹ سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن، ادھرلے بنے چوہدری شہباز احمد رندھاوا، رانا عمران احمد خان، بلے بلے فنانس سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن خواجہ محمد حسن، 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 صدقے، صدقے، صدقے۔ او کہندے خواجہ حسن صاحب نے وی آؤندیاں پوری ذمہ داری سانبھی اے۔ اودھر رانا عمران خان صاحب، مبارکاں پیش کرنے آں۔ اج کہندے پاکستان آرمی اور پاکستان ایئر فورس دیاں ٹیماں دے درمیان اک یادگار ٹکر، اک یادگار مقابلہ، سرسبز inter departmental national kabaddi champion ship, powered by Fatima fertiliser, سرسبز کھاد بنان والیاں دی محبت، بڑا پیار، پاکستان کبڈی فیڈریشن دی چھتر چھاویں۔ اج ویکھاں گے کہ کیہڑی ٹیم اے جو بہتر کارکردگی وکھائے گی، کون جاپھی تگڑے جپھے لائے گا، کون ریڈر تگڑیاں ریڈاں پائے گا۔ ایہہ گل میدان دے وچ اج پتہ لگے گی کہ سدا میلے لگے رہن خوشیاں تے چاواں دے، رہن کھیڈدے کبڈی ایتھے شیر پت ماواں دے۔ جتھے کناں وچ پیندا مٹھا سر ساز دا، ہائے۔ ربا مکے نہ خزانہ میرے رنگلے پنجاب دا۔ ربا مکے نہ خزانہ میرے رنگلے پنجاب دا۔ چوہدری محمد رفیق صاحب، میلہ بہار دا موسم، حسن خواجہ جی بہار دا موسم، کہ پنگرے سوچ دے ٹہن بہاراں آئیاں نیں، پھل خیالی کہن بہاراں آئیاں نیں۔ ہتھ جوڑ کے کہہ دے عاطف سجناں نوں، ہن نہ رس رس بہن بہاراں آئیاں نیں۔ ہن نہ رس رس بہن بہاراں آئیاں نیں، تے بہاراں تاں ہی آؤنیاں نیں جے ٹیماں آ جان۔ سید سلطان بری جی، بادشاہ گل جی، یاسر رشید گجر صاحب، ٹیماں نوں کال کر رہے آں کہ پاکستان آرمی، کرنل نبیل احمد رانا صاحب دی ٹیم، سلمان جٹ دیاں تیاریاں، بھائی فیصل صوبیدار دی محنت، استاد نصیر جٹ دی محنت، پاکستان آرمی دی ٹیم اترے گی میدان دے وچ۔ دوسرے بنے پاکستان ایئر فورس، چوہدری فریاد علی جٹ صاحب دیاں محنتاں۔ اج میدان دے وچ پتہ لگے گا کدھرے مانے جٹ دیاں یاداں تازہ ہون گیاں، کدھرے کہندے لالا عبیداللہ کمبوہ دیاں یاداں ہون گیاں۔ اج میدان دے وچ کل کہندے بلال محسن ڈھلوں نے، ملک جی، کل وی کہندے تگڑیاں ریڈاں پا کے دسیا کہ بلال محسن ڈھلوں پاکستان ایئر فورس دی طرفوں اک ٹاپ the نہیں، دنیا کبڈی دا ہیرا ریڈر اے۔ جے ٹیماں گراؤنڈ چ آ جاؤ، پاکستان آرمی اور پاکستان ایئر فورس۔ یار، بندے کاہنوں اگے آئی جان ڈئے آ؟ او کملے، چولاں کاہنوں مارن لگ پئے آپاں یار؟ فیر آپاں اوہی کم کرن لگ پئے پرانا ہی۔ ایڈے سوہنے انتظام نوں بیڑا غرق کرنا آپاں۔ او دنیا ویکھو، اج ہڑھ وی بہتا ہی آ گیا۔ اچھا، میری گل سنو، آپاں کبڈی ویکھن واسطے آئے آں، آپاں پاکستان نال ہمدردی چاہندے آں۔ فیر اک نعرہ ماریو مسلمانی تے ایمانداری نال، پاکستان دے نال، اگر پاکستان دی اس مٹی نال پیار آ، نعرے چ میرا ساتھ دیو تسیں، زندہ باد کہنا۔ رل کے ذرا آیو، دسیے پاکستان کبڈی فیڈریشن نوں کہ دنیا نوں کہ اسیں زندہ قوم آں، اسیں اس مٹی نال پیار کردے آں۔ پاکستان زندہ باد! پاکستان زندہ باد! نعرۂ تکبیر! اللہ اکبر! نعرۂ تکبیر! اللہ اکبر! نعرۂ رسالت! یا رسول اللہ! نعرۂ حیدری! یا علی! حیدری! یا علی! حیدری! یا علی! زندہ باد، زندہ باد۔ میلہ، رانا عمران جی، میلہ، میلہ تندرستاں دا میلہ، میلہ نہیں بیماراں دا۔ صدقے بھائی منظور بٹ۔ اج ویکھ لا لائل پور چ بلے بلے ہوندی پئی۔ آؤ کوچ چوہدری فریاد علی جٹ صاحب میدان دے وچ پہنچ چکے نیں۔ ٹیم وی میدان چ پہنچن واسطے پوری تیاری وچ اے۔ اودھر پاکستان آرمی دی ٹیم، سلمان جٹ، فیصل صوبیدار، استاد نصیر جٹ جی، کرنل نبیل احمد رانا صاحب دی ٹیم میدان دے وچ آئے گی۔ اج کبڈی دی فتح، اج کبڈی دی اودھرلے بنے پاکستان ایئر فورس دے آفیسران، او سی ایئر کمانڈنٹ محترم جناب احمد بلال صاحب، سٹیج دی رونق ونگ کمانڈر احمد بلال صاحب، اودھرلے بنے عمران قریشی صاحب سپورٹس آفیسر بالکل لائیو نال نال ونگ کمانڈر احمد بلال جی، ست بسم اللہ، جی آیاں نوں، پاکستان دے ایئر فورس دے شاہیناں نوں سلام اے۔ زندہ باد، زندہ باد۔ پاکستان ایئر فورس ونگ کمانڈر جو تشریف لیائے نیں، دل دی اتھاہ گہرائیاں نال خوش آمدید، جی آیاں نوں۔ اج اپنی ٹیم دی سپورٹ واسطے، اپنی ٹیم دی ہمدردیاں واسطے پاکستان ایئر فورس دے ونگ کمانڈر وی آ چکے نیں۔ اودھرلے بنے پاکستان آرمی دی طرفوں کرنل نبیل احمد رانا صاحب وی اپنی ٹیم دی سپورٹ وچ موجود نیں۔ اور شائقینِ کبڈی جو پنجاب دے ہر کونے چوں اج کہندے ملک پور کبڈی سٹیڈیم فیصل آباد پجے نیں۔ تمام شائقینِ کبڈی ایسے انتظار چ نیں کہ پاکستان آرمی اور پاکستان ایئر فورس دا میچ کدوں شروع ہووے گا۔ اللہ ہر بندے نوں مدینے لے جائے۔ اک واری تاڑی زور نال آؤن دیو، اک واری تاڑی آؤن دیو کہ پاکستان آرمی اور پاکستان ایئر فورس۔ صحافی فیصل آباد ملک جمیل صاحب، ویل ڈن، زندہ باد، بہت شکریہ۔ استاد رانا حبیب احمد خان جی، مہر نوید جی، لطف آیا، سواد آ رہیا، مزہ آ رہیا۔ استاد شریف خلیفہ جی، لطف، حاجی ریاض میانہ جی، اودھرلے بنے سیف خالد، سابق انٹرنیشنل کبڈی کھڈاری رانا سیف، پنجاب پولیس دے چیتے تے آؤنے ہوندے آ طاہر وحید جٹ جی، چیتے تے آؤندے ہوندے رانا سیف خالد جی، حاجی ریاض میانہ، شمس لطیف ساہی، سابق لیجنڈ صدیق بٹ، بلے، میلہ وڈا ہون لگا جو۔ آ بلال اسلم گل جی، کبڈی کرا دئیے وڈی ہن فیر۔ چوہدری شہباز احمد رندھاوا صاحب، رانا عمران خان صاحب مبارکباد دے مستحق، اچھے انتظامات۔ محمد سرور رانا صاحب، سیکرٹری جنرل پاکستان کبڈی فیڈریشن، رانا امجد اقبال جی، ایچ ای سی نے وی کہندے پنج میگا ایونٹ دے وچ پرفارمنس دتی اے۔ بھائی جان، لائن دے نیڑے کوئی نہ آئے پلیز۔ تہاڈے اگے رسہ لا دتا اے، اس رسے نوں کراس کسے نہیں کرنا، مہربانی کرنی اے، پورا تعاون کرنا، کوآپریٹ کرنا اے۔ پنجاب پولیس ایکشن لئے گی، فیر ڈاہڈا پئے گا۔ مہربانی کرنی اے، محبت نال، پیار نال، تعاون نال رہنا اے۔ اور کہ نبی جی دی اکھ دا تارا تے حیدر، ٹٹیاں دلاں دا سہارا تے حیدر، مرحب نوں مارے لتاڑے تے حیدر، خیبر دے در نوں اکھاڑے تے حیدر، کفر کولوں ڈریا نہ ہریا تے حیدر، عقلاں دے پینڈے نبیڑے تے حیدر، نبی جی دے بستر تے لیٹے تے حیدر، ہنکارا ہواواں دا بھریا تے حیدر۔ دساں کی میں شان حق دے ولی دے، نبی چائے موڈھے تے پتر علی دے، کربل نوں رنگن تے پتر علی دے، موتوں نہ سنگن تے پتر علی دے، دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا، بن جا تابعدار علی دے بچیاں دا۔ ہائے۔ ویکھیں خلقت ساری تیری ہو جاسی، بن تاں سہی اک وار علی دے بچیاں دا، بن تاں سہی۔ علی جیہا دلیر تے دسو، رب دا دوجا شیر تے دسو، ساری دنیا زیر ہے کیتی، کسے توں ہویا زیر تے دسو۔ آؤ جی کھیڈ نال جڑیے۔ آ گئی ٹیم ایس ٹائم۔ اودھرلے بنے جناب توقیر صاحب، ایس ایچ او منصور آباد، بھرپور طور تے ذمہ داری اور مبارکباد H E C higher education commission نوں کہ ٹیم نے میڈل حاصل کیتا، براؤن میڈل۔ سر پچھے آؤ، پیرو بھا جی پچھے آ جائیے ذرا، سانوں وی ہن کہن لگ پئے نیں۔ السلام علیکم۔ پر ساڈے اکی تے بھولو گواچ گئے نیں، کیہدے سر تے بنھیے پنجاب دی پگ۔ ہائے، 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 ہائے۔ زندہ باد استاد۔ سر، میں کہہ رہیا کوئی بندہ وی جاوے، سر نہیں سنن ڈئے، میں کرلا کرلا مرن ڈیا، بندیاں نوں سمجھ نہیں اس گل دی آؤن ڈئی۔ بھائی ٹیماں آیو بھئی، ٹیماں۔ موسم خراب اے، لیکن بندے کوآپریٹ نہیں کر رہے، کوچز۔ کہ ہر پھل نوں نسل تے ناز ہوندا، سجدی گلشن دے سر گلاب دی پگ۔ تے جیہڑے بوریاں چنگ جوان ہوندے، سجدی اوہناں دے سر شباب دی پگ۔ میرے اکی تے بھولو گواچ گئے نیں، کیہدے سر تے دھراں چناب دی پگ۔ ساقی دیس دے کھاڑے ویران ہو گئے، کیہدے سر تے دھراں پنجاب دی پگ۔ ٹیماں آیو ٹیماں۔ بھائی موسم دی خرابی اے۔ کوچ فریاد علی جٹ صاحب، ٹیماں آیو۔ مہربانی کرو، ٹیماں گراؤنڈ چ بھائی پنجاب پولیس نال کوآپریٹ کرو۔ چوہدری محمد توفیق صاحب، زی گارڈن والے وی تھوڑی دیر تک ساڈے معزز مہمان ہون گے۔ ویل ڈن، زندہ باد۔ چوہدری محمد توفیق صاحب، زی گارڈن فیصل آباد، رانا ثناء اللہ خان صاحب، سینیٹر رانا ثناء اللہ خان صاحب، انشاءاللہ ساڈی سٹیج دی بن کے رونق۔ مشیر وزیر اعلیٰ پنجاب، ویل ڈن، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ برائے سیاسی امور، ویل ڈن۔ وفاقی وزیر برائے بین الصوبائی ہم آہنگی رانا ثناء اللہ خان صاحب، فخر فیصل آباد، فرزند فیصل آباد، تھوڑی دیر تک بن کے سٹیج دی رونق۔ بھائی ٹیماں آیو وی، بار بار کال کیتی جا رہی اے۔ پاکستان آرمی، پاکستان ایئر فورس، بار بار کال کیتی جا رہی اے کہ موسم دی خرابی دی وجہ توں مہربانی کرو۔ دنیا پورے پنجاب توں اج کبڈی ویکھن آئی اے۔ اسیں چاہنے آں کہ دنیا صاحب لو یار، ایس ایچ او صاحب آپ خود کھلوتے آ کے، بھائی توقیر غصے ہو رہیا۔ ایہہ مڑ کے ٹیماں پلیز، ایکسکیوز می، کوچ فریاد علی جٹ صاحب، نصیر جٹ جی، سلمان جٹ جی، بھائی فیصل صوبیدار جی، کائنڈلی ٹیماں پلیز آ جاؤ مہربانی کر کے۔ بار بار کال کیتی جا رہی اے کہ ٹیماں جلدی گراؤنڈ دے وچ آیو۔ دوویں ٹیماں پاکستان ایئر فورس اور مد مقابل پاکستان آرمی میدان دے وچ آیو۔ اج پتہ لگنا اے کہ رت بسنتی پوری دسے، چنگی جنے بوری دسے، کھادی جنے چوری دسے۔ اج میدان چ پتہ لگے گا، ٹیماں کائنڈلی جلدی آیو۔ اسیں شکریہ ادا کردے آں۔ ایدھرلے بنے ٹیم آ گئی، جناب عمران احمد خان صاحب اور سردار فقیر حسین ڈوگر صاحب، رانا علی عباس خان صاحب، زندہ باد۔ رانا علی عباس خان، پریزیڈنٹ ڈویژنل کبڈی ایسوسی ایشن، سردار فقیر حسین ڈوگر۔ آ گئی ٹیم پاکستان واپڈا دی۔ کامران پاڈا، سلمان جٹ لے کے اتریا، نذیر چٹھہ، شبیر آرمی، ٹیم پاک بلال کمانڈو، اودھرلے بنے عامر، بلے صدقے، صدقے زندہ باد حاجی سلمان مغل، غلام فرید ڈھوکا اور سپاں والیا، ہتھ کھڑا کر کے اک واری دس دے لوکاں نوں بھئی ساڈے نال دنیا پیار کردی۔ ایدھرلے پاسے اور نال نال کرنل نبیل احمد رانا صاحب، سیکرٹری سپورٹس، ڈائریکٹریٹ پاکستان آرمی، اپنے گبھروآں دے نال بالکل میدان دے وچ۔ جی، ایدھرلے پاسے، ہاں جی، نظر لو، پاکستان آرمی، آئے ہائے شوکت سپاں والا، ایدھرلے پاسے آیا احسان وٹو، اودھر نذیر چٹھے ورگے ساڈے سابق کبڈی کھڈاری۔ پاکستان آرمی دے جنے وی کوچز آئے، اوہناں نوں جی آیاں نوں۔ پاکستان ایئر فورس دی ٹیم اگے ریکویسٹ اے کہ اوہ وی ٹیم وچ میدان دے آؤ جی۔ پاکستان ایئر فورس ٹیم ریکویسٹ اے کہ گراؤنڈ وچ آؤ جی۔ پاکستان ایئر فورس ٹیم اگے ریکویسٹ اے، گراؤنڈ دے وچ آؤ جلدی۔ ایدھرلے پاسے میئے ورگے کھڈاری، ایدھرلے پاسے علی لاہوریا پنڈ خاننپا لاہور، ایدھرلے پاسے آؤ کہندے بھاولی جٹ، ایدھر آ کمانڈو منڈا، کہندے بازیاں وی پاؤندا اے منڈا، تگڑا ریڈر۔ اور ایدھرلے پاسے ساڈے کاشی بلوچ ورگے، خاور سیال ورگے نامور کھڈاری اج وچ میدان دے پرفارمنس کرن لئی بالکل ریڈی۔ میں ریکویسٹ کر رہیا، پاکستان ایئر فورس ٹیم جلدی گراؤنڈ چ آ جاؤ جی۔ بھائی کپڑیاں والے بندے باہر آ جاؤ، بھائی کپڑیاں والے بندے باہر آ جاؤ، مہربانی کرو۔ پہلے میچاں چ کپتانی کرن والا بلال کمانڈو منڈا میدان دے وچ، ایدھر کپتان غلام فرید ڈھوکا میدان دے وچ۔ لگنا پتہ، اترن لگی پاکستان ایئر فورس دی ٹیم۔ صدقے۔ سر گراؤنڈ تے خالی کرو۔ موجو ڈوگر بھرا نے بڑی محنت ماری اے، موجو ڈوگر اور زندہ باد۔ حاجی عمران ڈوگر صاحب یو ایس اے والے، سردار فقیر محمد ڈوگر صاحب دے پتر بھتیجے، رانا علی عباس خان صاحب ڈویژنل پریزیڈنٹ، بھرا دا thanks آ وڈا، بھرپور طور تے نال جڑیا۔ سردار فقیر حسین ڈوگر جی زندہ باد، زندہ باد، زندہ باد۔ جی زندہ باد جی۔ ایدھرلے پاسے کبڈی فیر دیکھاں گے، پر کبڈی دی ٹیم جیہڑی اے پاکستان ایئر فورس، اوہناں اگے ریکویسٹ اے کہ ٹیم آ جائے۔ ہائے سپاں والیا، تاڑی مارو، سپاں والا بالکل لاگے آ گیا اے۔ جی، سپاں والا ساڈے کول آ، آپاں ایہدے نال گل بات کردے آں، اج دا میچ کداں کھیڈن نوں۔ نہ نہ، گل نہیں اوہ کردا، گل نہیں کردا، آہندا جپھے جنے مرضی لوا لے، گل نہیں۔ ہاں جی، کیا بات ہے، کیا بات ہے، گلاں، آئے ہائے۔ لؤ جی، مہربانی کرو، مہربانی کرو، پاکستان ایئر فورس دی ٹیم وچ میدان دے آؤ جی۔ ایدھر آؤ جی۔ غلام فرید ٹوکا جی، ذرا ارے آیو۔ غلام فرید ٹوکا، ٹوکا کپتان ایدھر آئے، غلام فرید ٹوکا۔ اج میں تہانوں دساں، ایہہ کدی کدی ہوندا، بھاگاں والا پنڈ آ 51 شہزاداں۔ اج ایئر فورس دا کپتان وی اوسے ای پنڈ دا، اج آرمی دا کپتان وی اوسے ای پنڈ دا۔ اج 51 شہزاداں نوں مبارکباد اے کہ پنڈ پورا ایکسائٹڈ ہوئے گا۔ ایہناں دے ماپیاں نوں مبارکباد اے، گرواں استاداں نوں مبارکباد اے۔ جی۔ میں دوواں نوں بلاؤنا۔ لؤ جی، اج یقین کر کے کیسی گل اے کہ دوویں کپتان اکو ای پنڈ دے نیں، 51 شہزاداں دے۔ کپتان ایئر فورس بلال محسن ڈھلوں۔ تے غلام فرید ٹوکا جی۔ کپتان غلام فرید ٹوکا، پاکستان آرمی۔ اج پنڈ والے بہت راضی، ہن دسدے ہونے دنیا نوں کہ دوویں کپتان ساڈے پنڈ دے، ایہناں دے ماپے پباں بھار ہونے آ، گرو استاد پباں بھار ہونے آ۔ جی، آئے ہائے ہائے، پاکستان ایئر فورس دی ٹیم انشاءاللہ تعالیٰ وچ میدان دے آ رہی ہنے۔ اللہ دے حکم نال ایتھے پتہ لگنا اے میدان دے وچ کہ بندا کی اے۔ کبڈی دا میلہ جیہڑا 4 دن توں اڈیکیا جا رہیا سی، 14 اپریل توں شروع ہون والا ایہہ کبڈی دا ٹورنامنٹ، سرسبز دے ایہہ چھتر چھاویں، پاکستان کبڈی فیڈریشن دی چھتر چھاویں ہون والا کبڈی دا ایہہ ٹورنامنٹ۔ لؤ آئی ٹیم، پاکستان ایئر فورس کبڈی ٹیم وچ میدان دے۔ آیا بلال محسن ڈھلوں، آیا سعد اللہ جٹ صغیرے والا، آؤ آیا سامنے۔ آئے ہائے ہائے، نبیل بندیشہ، ایدھرلے پاسے نبیل۔ بھائی تاڑی مارو اک واری، ٹیم آ گئی، تاڑی مار دیو، تاڑی مار دیو۔ ونگ کمانڈر احمد بلال صاحب، پاکستان ایئر فورس، بالکل نال نال فریاد علی جٹ اور سپورٹس افسر جناب عمران قریشی صاحب، پاکستان ایئر فورس، ونگ کمانڈر احمد بلال، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید۔ Team Pakistan air force. اج دوواں ٹیماں دے کپتان 51 شہزاداں دے، دوویں اکو ای پنڈ دے پتر۔ ایہہ مان اے پنڈ نوں، ایہہ پنڈ دی شان اے کہ نیشنل the final تے دوواں ٹیماں دے کپتان اکو ای پنڈ دے۔ بلال محسن ڈھلوں جی، ایدھر آیو۔ Bilal Mohsin Dhillon, please come here. Bilal Mohsin Dhillon, Ghulam Farid Toka, Ghulam Farid Toka. بھائی جلدی آیا کرو، تسی فورساں دے بندے او، اعلان کرن دا مطلب جلدی آ جایا کرو۔ بلال محسن ڈھلوں تے غلام فرید ٹوکا، غلام فرید ٹوکا۔ ٹوکے یار کتھے آ؟ بلال محسن ڈھلوں، ایدھر آ شہزادیا۔ ٹوکے ولوں توں ای ہو جانا جی، تار چلاؤ۔ جی، غلام فرید ٹوکا جی، پلیز۔ آہندے ٹاس ہون لگے۔ ٹاس کر لو اک واری۔ سر، ٹاس کر کے حسن خواجہ جی کپتاناں نوں آؤن دیو۔ کیا بات اے ملک صفدر صاحب، تہاڈی خدمات نوں سلام اے، اللہ جاندا اے۔ دس میں پاکستان کبڈی فیڈریشن۔ جی۔ اک بچہ آ گیا کبڈی ویکھن واسطے، حیدر علی ولد یاسر علی، اوہدی والدہ باہر گیٹ تے کھلو کے بہت پریشان اے۔ میں ایدھر واسطے اعلان نہیں سی کرنا، لیکن اوہدی والدہ خود گیٹ تے کھلوتی اے، حیدر علی ولد یاسر علی، اوہ جاوے گیٹ تے۔ دوواں ٹیماں دے کپتان، ٹاس کون جتیا جی؟ پاکستان آرمی ون کر گئی اے۔ زندہ باد۔ اج پاکستان کبڈی فیڈریشن the banner, اج پاکستان کبڈی فیڈریشن دی کبڈی دے نال نال فیڈریشن دی فتح، دنیا دا ہجوم۔ چوہدری شافع حسین صاحب لائیو نال نال، چوہدری سالک حسین لائیو نال نال، محمد سرور رانا صاحب بالکل نال نال۔ اس توں بعد اک میگا ایونٹ ہوئے گا، انٹرنیشنل کبڈی لیگ ہوئے گی۔ غلام فرید ڈھوکا تے بلال محسن ڈھلوں، پلیز کم ہیئر۔ بلال محسن ڈھلوں کپتان تے غلام فرید ڈھوکے دے اگے میں ریکویسٹ کر رہیا، پلیز آؤ۔ غلام فرید ڈھوکا۔ تار دے، تار دے۔ اوہ تار ہی نہیں۔ جی۔ جی۔ اور دوستو، ذرا تاڑیاں مار کے نا بچیاں نوں داد دیو کہ فائنل تک اپڑے نیں۔ اک کپتان۔ جی۔ فائنل تک اپڑے نیں۔ بھائی بابلی، کیمرہ دے۔ بھائی، بھائی، جان دیو، کیمرہ دیو سر، پلیز۔ سر، وڈے بھائی بہہ جاؤ سر، کیمرہ ڈسٹرب ہو رہیا، بھائی نوں کہہ بہہ جان۔ فوجی صاحب، فوجی صاحب، کیمرہ۔ زندہ باد جی، دوویں کپتان اج نیشنل the final مقابلہ کھیڈن واسطے تیار بر تیار۔ بلال محسن ڈھلوں، پاکستان ایئر فورس، اور غلام فرید ڈھوکا۔ اور میں دسیا کہ پنڈ واسطے مان دی گل اے، عزت دی گل اے کہ دوواں دا واسطہ اکو ہی پنڈ دے نال آ۔ ایہہ وی 51 شہزاداں، ایہہ وی 51 شہزاداں۔ اج پورا پنڈ ایکسائٹڈ ہوئے گا، ایہناں دے گرو استاد ایکسائٹڈ ہون گے، ایہناں دے ماپے ایکسائٹڈ ہون گے۔ ہاں جی بلال محسن ڈھلوں جی، کداں فائنل میچ کھیڈن واسطے آئے جو اور کیہو جیہی پرفارمنس آ، کی سٹریٹجی لے کے آئے جو؟ السلام علیکم جی، ساریاں نوں پہلے۔ السلام علیکم جی۔ بھا جی، ہر بندہ فیر تہانوں پتہ جیہڑا گراؤنڈ چ وڑدا، جتن واسطے وڑدا، باقی جو مالک دے فیصلے اوتھے ہی آپاں۔ اور تہاڈا پنڈ اج بہت راضی اے، پنڈ پالک دوویں اکو ہی پنڈ دے کپتان نیں۔ پنڈ راضی آ، چلو ودھیا گل آ، آپاں کہندے ہاں جی۔ تسیں وی خوش جو اج کہ فائنل میچ کھیڈ رہے ہو؟ جی ڈھوکا جی، تسیں دسنا اے۔ الحمدللہ۔ اللہ تہانوں سلامت رکھے، زندہ باد جی۔ ڈھوکا جی، تسیں دسنا اے کہ اج دا ایہہ خوبصورت میچ جیہڑا اے، ایہدے بارے کیویں دی تیاری؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ ہاں جی، بہت زیادہ تیاری تے بہت زیادہ، دوویں ٹیماں بہت اچھیاں، اوہناں دی وی اچھی اے ٹیم، ساڈے وی۔ باقی اللہ سوہنا خیر کرو جی۔ ادھا پنڈ تہاڈے والے کہ سارا پنڈ اے یا کی حساب اے؟ نہیں، پنڈ نوں تے خوشی ہونی ہونی اے جی۔ جی، پنڈ نوں خوشی اے جی کہ ساڈے دونے پت نیں۔ ڈھوکا تینوں کیوں کہندے، اینی گل دس جا بس۔ بس اوہ کوئی وڈا استاد فضل احمد جی، thank you. اللہ سوہنے دے حوالے، زندہ باد شہزادیا، صدقے۔ جی، اج دا ایہہ خوبصورت کبڈی the final مقابلہ۔ موبائل گواچیا اے۔ اوئے اسیں چکیا اے؟ اسیں آ کے چھت تے چڑھو۔ او بھائی، نہایا کر جمعے والے دن۔ جی۔ جی، کرنل نبیل احمد رانا صاحب اور ونگ کمانڈر احمد بلال صاحب کہندے نیں پاکستان ایئر فورس ولوں اچیچا طور تے کمنٹیٹر واسطے 20,000 روپے دا مان اے۔ محبت تے بہت شکریہ۔ ونگ کمانڈر احمد بلال صاحب، پاکستان ایئر فورس ولوں اچیچا طور تے 20,000، بہت شکریہ۔ جناب احمد بلال صاحب، ونگ کمانڈر پاکستان ایئر فورس، جناب دا بہت بہت شکریہ کہ جناب ولوں اچیچا طور تے کیش انعام کمنٹیٹر واسطے۔ لو you, زندہ باد، بہت بہت شکریہ، صدقے۔ جی فیصل قدیر جی ریڈی، سلمان جٹ ریڈی، بھرا نصیر احمد جٹ، کڈھ شوکت سپاں والے نوں باہر، کڈھ علی لاہوریے تے احمد شرفی نوں باہر، جانی جٹ آوے باہر، ایدھر سپائیڈر مین عبداللہ ورک آوے جا فلین چ، نوید جٹ، نفیس گجر، سعد اللہ جٹ کر دو ریڈی، ذوالقرنین ڈوگر سرداراں دا پت کرو تیار، لگنا پتہ ایتھے۔ حافظ جی، بھیڑ سانھاں دا پین لگا۔ جی، ہن لگنا پتہ۔ وڈا مقابلہ، وڈی توقع کہ جیہڑا 14 اپریل 2026 نوں شروع ہون والا ایہہ سرسبز دی چھتر چھاویں، بہت ہی تگڑا، پاکستان کبڈی فیڈریشن دی چھتر چھاویں، بہت تگڑا کبڈی دا انٹر ڈپارٹمنٹ ٹورنامنٹ، جیہدا فائنل دیہاڑا، فائنل میچ، جیہدی امید اور جیہدا اک انتظار سی، جیہدا ویٹ کیتا جا رہیا سی، اج اوس میچ دی شروعات ہون لئی بالکل چند لمحات باقی نیں۔ سو ساڈے نال جڑے ہوئے جنے وی دوست نیں، چوہدری عظمت گوندل صاحب، thank you. Gagan ویر جی، تہاڈا شکریہ، مہربانی۔ دانی اج دے اس کبڈی نوں بھرپور انجوائے کر رہے نیں، مہربانی، شکریہ۔ جی، اور ڈویژنل سیکرٹری رانا علی عباس خان، سردار فقیر حسین ڈوگر، صدقے، چوہدری شہباز احمد رندھاوا، رانا عمران احمد خان، بلے بلے والا ماحول۔ سردار فقیر حسین ڈوگر، عبداللہ ورک، وقاص رحیم گجر، تبشر دلہ پاکستانی۔ کل وی پاکستان واپڈا دے خلاف بے مثال کھیڈ پیش کیتی نوجوان نے۔ اودھرلے بنے استاد بادشاہ گل، وڈا میچ، وڈی ذمہ داری۔ استاد سلطان بری، ساجد فرید تارڑ، رانا محمد سعید اور مطلوب بٹ، رانا اکرام، تیار بر تیار احسن رشید گجر، صدقے ادھر وقاص رحیم گجر، چک نمبر 478 گاہبے، صدقے نیدا جٹ کیالے والا، اوسے ہی پنڈ دا پتر جتھے کپتان بھانا جٹ ورگے دنیا دے سورمے پیدا ہوئے۔ صدقے، صدقے، صدقے کہ ویکھ کے کھڈاریاں نوں ہاں ٹھرے ہوئے نیں، جُسیاں چ ٹل تے طوفان بھرے ہوئے نیں۔ کوڈی دے کھلاڑی تصویر نیں شباب دی، کوڈی نری کھیڈ نہیں پگ اے پنجاب دی۔ کرکٹ دے بجٹ وانگوں ایدھر وی دھیان کرو، جنا حق بنے کوڈی اتے قربان کرو، کہ جدوں مس پھٹیاں نوں کوڈی چس پینی اے، ساقی اودوں کوڈی دی وی جھوک وس پینی اے، ساقی اودوں کوڈی دی وی جھوک وس پینی اے۔ اسیں پتر دیس پنجاب دے، ساڈی شیراں ورگی دکھ، اسیں نظر توں دشمن ماریے، جے تکیے بھر کے اکھ۔ اسیں پیچے وچ پیار دے، اسیں کدی نہیں ہونا وکھ۔ اسیں زاہد شرما والڑے، ساڈے مولا رکھے ککھ، ساڈے مولا رکھے ککھ۔ ہون والا کبڈی the final مقابلہ، دونے ٹیماں، دوویں کلب، دوویں ڈیپارٹمنٹ ایس ویلے دوویں وچ میدان دے۔ دیکھاں گے کہ کیہدے ول جت جائے گی، کون ٹیم جتے گی۔ پاکستان آرمی اک اپنے وقت دے بہت بہت واری چیمپیئن رہ چکی اے اور پاکستان ایئر فورس بے پناہ صلاحیتاں دے نال ایس ویلے۔ لو جی دوستو، ٹوریے ڈھلوں نوں کوڈی پاؤن واسطے، تاڑی مار کے دسیو، ڈھلوں جاوے کبڈی تے۔ ہائے ہائے، جاوے کہندے ڈھلوں آوے میدان دے وچ۔ اودھروں سپاں والا کھلووے جپھیاں چ۔ او کھلووے ایس ٹائم علی لاہوریا، علی وڑیچ، احمد رضا شرفی اور میں ویہنا پیا جامی جھنگ والا تے جانی جٹ، دلاں دا جانی، دلاں دا جانی، دلاں دا جانی، کرنل نبیل احمد رانا۔ سو تھینکس، بہت شکریہ۔ جی جامی جٹ، شمس لطیف سائیں جی، بھتیجا تہاڈا ایس ویلے جیہڑا جپھیاں دے وچ کون ساڈے کہندے جھنگ والے بھائی حفیظ اللہ دا پتر۔ باپ نے وی وڈا نام کمایا اے، پر پتر نے وی دسیا اے۔ ایس لئی کہندے کہ نام اپنا روشن کیتا اے۔ پاکستان دے تگڑے ریڈراں نوں جپھے کر کے اس نوجوان نے اپنا تے اپنی دھرتی دا نام اچا کیتا اے، اپنے فن دا لوہا منوایا اے۔ جامی جھنگ والا اور اودھرلے پاسے سردار ذوالقرنین ڈوگر، اودھرلے پاسے ٹیکنیکل اور بہت ہی تگڑا سٹاپر نفیس گجر، نیدا جٹ، مدثر مچھو جادوگر اور اوہدے نال نال وقاص رحیم گجر، اک بڑا وڈا تجربے کار سٹاپر۔ دوئے پاسے علی لاہور والا، خانان پال لاہور اور احمد رضا شرفی، حافظ آباد دی دھرتی والا، شوکت سپاں والا، ایسے فیصل آباد دی دھرتی، جامی جھنگ والا اور جانی جٹ ورگے نامور کھڈاری اج بالکل ایکسائٹڈ نیں کہ اسیں اپنے اپنی ٹیم نوں، اپنے اپنے ڈیپارٹمنٹ نوں فتح دوان لئی اہم کردار ادا کراں گے۔ سو اک واری جنہاں نوں اپنے سکے پتاں نال پیار اے، اک واری تاڑی مار کے دسو ایہناں دوواں ٹیماں واسطے، بھرپور کلیپنگ جی۔ پانی جی، ایدھرلے پاسے لو جی وسل ہوئی۔ ساڈے ٹیکنیکل آفیشل سلطان بری جی، اودھر مطلوب جی، ایدھر رانا اکرام جی، بادشاہ گل جی، رانا سعید جی۔ ایس ویلے ساڈے ٹیکنیکل آفیشل سٹاف پورا بالکل متحرک، بالکل اپنیاں ذمہ داریاں نوں احسن طریقے نال نبھان لئی بھرپور کوشش کردے ہوئے۔ اودھر موجو ڈوگر ورگے ساڈے ویر، یادگاری پکچر۔ اور ایدھر دیکھاں گے ساڈے لو جی چار چار جاپھی کھڑے ہو گئے، اودھرلے پاسے وی چار، ایدھر پاکستان ایئر فورس دے چار۔ آؤ آیا پہلی کبڈی پاؤن دے واسطے نوجوان پاکستان آرمی ٹیم دے ولوں احسان وٹو، بالکل ہندیاں دے لاگے اپنے رب نوں یاد کردا ہویا اج ملک پور دی دھرتی توں، فیصل آباد، آؤ ملک پور سٹیڈیم توں پوری دنیا دے وکھ وکھ دیساں چ وکھایا جان والا ایہہ کبڈی the final مقابلہ، فائنل ٹکر، وڈا جوڑ، تگڑا مقابلہ۔ ایس ویلے احسان وٹو بالکل ریڈی، ہندیاں دے لاگے وسل، بادشاہ گل، آؤ لایا وسل ہوئی اور رانے سعید نے دوڑنا شروع کیتا۔ سامنے چار جاپھی، ایدھرلے پاسے فائنل مقابلے واسطے دیکھاں گے، کہندے ٹچ ہویا کہ نہیں۔ نمبر، نمبر جاپھی دا، نو ٹچ، نمبر کہندے جاپھی دے حصے ہویا اے۔ کہندے ٹائم آؤٹ دی منگ کیتی گئی۔ 1 منٹ ٹھہرو جی، 1 منٹ ٹھہرو، دسیا جاوے گا۔ 1 منٹ، کہندے دسیا جا رہیا۔ ریفری صاحب، کیونکہ ریویو دا حق ہے کھڈاریاں دے کول، بہرکیف جیوری دا فیصلہ، نمبر کدھر گیا جی؟ اور غالباً ایہہ ریویو چ گئی۔ استاد بادشاہ گل صاحب، انتہائی تجربہ کار میچ ریفری، اپنا فیصلہ دین گے۔ کبڈی پاؤن واسطے برانڈڈ جٹ، دلہ برانڈ، دلہ پاکستانی، نظام پور چیلیاں والا پنڈ، ناں تبشر جٹ منڈے دا، صدقے۔ جی، تبشر جٹ بالکل ریڈی۔ اور کہندے کوئی تھوڑا جیہا ٹیکنیکل پرابلم ہے۔ اج شہباز رندھاوا صاحب اودھر، اپنا ساڈے تمام دوست جیہڑے کبڈی نال پیار کرن والے ساڈے، دیکھاں گے چوہدری ظفر بگاڑا صاحب، بڑی مہربانی۔ پاکستان کبڈی فیڈریشن بہت ایکسائٹڈ ہے کہ ایڈا میگا ایونٹس، ڈویژنل کبڈی ایسوسی ایشن نے بھرپور طور تے دسیا کہ اسی پاکستان کبڈی فیڈریشن دی جینوئن باڈی ہاں۔ زندہ باد، زندہ باد۔ ڈویژنل اور ڈسٹرکٹ کبڈی ایسوسی ایشن نے بھرپور طور تے ایہہ موڈھا جوڑیا۔ اودھرلے بنے چوہدری شافع حسین صاحب، چوہدری سالک حسین صاحب، محمد سرور رانا صاحب، اختر عباس خواجہ صاحب اور سیکرٹری پنجاب جناب طاہر وحید جٹ، صدقے زندہ باد، پریزیڈنٹ پنجاب چوہدری افتخار حسین چھچھر، صدقے۔ فیصل وٹو، تینوں باہر بلاؤن ڈیا کلیم اللہ، کلیم اللہ جٹ نوں وٹو بلاؤن ڈیا وا۔ کلیم اللہ جٹ، تینوں وٹو باہر کال کر رہیا گڈی دے کول۔ نہ پترو نہ کر، توں بہت دکھی کیتا اللہ جاندا۔ پتہ نہیں کیہڑے دکھ ساڈے ڈیلیور کری جان ڈیا تینوں۔ توں موبائل، توں نہیں کوڈی دیکھنی، موبائل چلاؤنا وا، جا میرا بھرا۔ توں موبائل چلاؤن آیا وا۔ Review successful, point Pakistan army. لو جی، پوائنٹ پاکستان آرمی جی، ریویو سکسیسفل۔ زندہ باد جی، نمبر ہویا کبڈر دے حصے۔ لو کبڈی پاؤن دے واسطے فیر ایس سمیں بالکل زمین نوں ہتھ لایا ہے، رب نوں کیتا یاد۔ منڈا کبڈی پاؤن دے واسطے اگے ول ودھدا ہے۔ تبشر، آؤ کہندے دلہ پاکستانی کہیا جاندا ہے، نظام پور چیلیاں والے دی دھرتی۔ آؤ لگا سامنے علی لاہور والا منڈا، خانہ نیپال والا، نثار بھٹی دا شاگرد منڈا کوشش کردا ہویا۔ لو دھکے وجدے ہوئے مقابلہ دیکھاں گے۔ آؤ کہندے سرکل کبڈی دے وچ وی نام تے کھلی کبڈی دے وچ وی اک مقام رکھدا ہے۔ نمبر 1-1 برابر۔ ایہدے نال ہی پاکستان ایئر فورس 1، پاکستان آرمی 1۔ کبڈی پاؤن واسطے شہباز پاڈا۔ چل پئی پاڈیا، پا دے کبڈی اک واری فیر۔ صدقے، صدقے، صدقے۔ منڈا پاڈا، پاڈا، پاڈا۔ آ ویکھ دھارو والیا جٹ۔ صدقے، او چمبڑیا منڈا نوید جٹ۔ بلے مار مار ریڈاں اج پاڑے میلی جاندا اے۔ پاڈا تے کھیل ویکھو، انملی کھیلی جاندا اے۔ جی۔ انملی کھیلی جاندا اے۔ ایان خیلا جٹ، ایدھرلے پاسے بلال محسن ڈھلوں، لکھاں دلاں دی دھڑکن ایس ویلے وچ میدان دے۔ کون؟ کہندے بلال محسن ڈھلوں، 51 جیم بے سجاداں دی دھرتی، چھوٹی عمر دے وچ وی بڑا وڈا نام کمایا۔ اج کپتانی دیاں ذمہ داریاں۔ آؤ لگا شرفی، آؤ لگا احمد رضا شرفی، حافظ آبادیاں منڈا، اودھر ڈھلوں تے شرفی، شرفی تے حافظ آبادیاں منڈا۔ نمبر، نمبر بلال محسن ڈھلوں دا جی۔ نمبر بلال محسن ڈھلوں کپتان دا۔ کبڈی پاؤن واسطے راوی دا منڈ، راوی دا چیتا، امرائے والا منڈا، بلوچاں دا پت، کاشی بلوچ۔ چل پئی نوجواناں، پا کبڈی۔ کوڈی، کوڈی اے شملہ، پیو دی پگ دا تے ماں دے سر دی شان۔ پت جمیا ماں نے سورما، جیہدی سب توں وکھری دکھ۔ ایہہ وچ میدانے جاپدا کلا وی جیویں لکھ۔ نمبر پاکستان آرمی دا، نمبر پاکستان آرمی دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے نبیل بندیشہ۔ نبیل بندیشہ اگلی ریڈ پاؤن دے واسطے میدان دے وچ۔ چھانٹواں سریر ہے، بالکل شہزاد اکمل ڈوگر دی جوانی ورگا ایہہ نوجوان کھڈاری۔ رانا عثمان یونس جی کوڈی، ایدھرلے پاسے کہندے نام نبیل بندیشہ اور سامنے علی لاہور والا، احمد رضا شرفی اور سامنے جامی۔ آؤ دیکھاں گے جانی ورگے تگڑے کھڈاری سامنے ڈکن دے واسطے کوشش کرن گے۔ لو اک بنے سب توں اچے لمے قد دا گبھرو اور اک بنے کہندے تیز رفتار گڈی۔ آ دیکھاں گے بندیشہ، بغلاں چ بغلاں کوشش، لیکن number, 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 number. Pakistan air force دے کھاتے، ایئر فورس 3، پاکستان آرمی 3۔ لو سواد آؤندا تے تاڑی تے مارو۔ بلے آ پے گئی کبڈی، بلال کمانڈو۔ اک واری فیر بلال کمانڈو دی ریڈ، حملہ، بلے آ نکلیا ذوالقرنین ڈوگر۔ ہائے اسیں بوہڑ مجاجاں والے، بھئی گملے چ کنج اگدے۔ اسیں بوہڑ ساں مجاجاں والے تے گملے چ کنج اگدے۔ آ ویکھو کبڈی رانا جی، اسلام جی، نبیل احمد رانا صدقے۔ کمانڈو نے کہیا، سردار صاحب، ایداں نہیں کرنا۔ ہاں جی، کم بولنا چاہیدا اے۔ لو کوشش کیتی، لیکن آؤ گرین کارڈ وکھایا گیا۔ کوئی گل نہیں، اک کھلے وادھا گھاٹا ہو جاندا۔ کبڈی پاؤن دے واسطے فیر تبشر، تبشر جٹ، آصف جٹ دا بھتیجا۔ ایس سمیں کہندے نظام پور دی دھرتی، ننکانہ صاحب، جتھے سکھ سویرے اٹھدیاں پاٹھ کردے آندے بئی سانوں ربا ننکانہ صاحب دے درشن کروائیں۔ ایہہ نوجوان ننکانہ صاحب دے اوس نظام پورے دی دھرتی دا نوجوان۔ لو لگا شرفی، آ نکل نکل کے لگدا احمد رضا شرفی، حافظ آبادیا منڈا۔ ہک ڈاہی، باہاں چ باہاں، ہک ڈاہ کے کئی طوفان ڈکے، کئی جند تے بھاجڑاں جھلیاں نیں۔ اساں شاہاں دے پگاں دی لاج رکھی، اساں جرأت نال بولیاں پالیاں نیں۔ لو جرأت نال بولی پالن والا ایہہ نوجوان تبشر دلہ جٹ۔ اودھرلے بنے احسان بٹو، اک واری فیر چل پئی نوجواناں، پا دے کبڈی۔ او ویکھ لا، او ویکھ لا کی کردا پیا منڈا۔ اک واری فیر اٹیک، حملہ، صدقے، زندہ باد، زندہ باد۔ لیکن ریفری صاحب دا اشارہ، نمبر۔ ہم پیچھے ہی ہیں میری بھائی۔ پاکستان آرمی 4، پاکستان ایئر فورس، پوائنٹ میں شیئر کردا ہنے۔ سول ڈیفنس، بہت شکریہ۔ 4-4 ہیں ابھی نمبر۔ جی، 4-4۔ ایدھرلے پاسے کبڈر دا ناں فیر اک واری نبیل بندیشہ۔ اور جٹاں دا پت، جٹاں دی گوت بندیشہ، کبڈی واسطے ہر ویلے ہمہ وقت تیار۔ آؤ دیکھاں گے نوجوان نبیل بندیشے دی کبڈی۔ آؤ دیکھ لگا منڈا کوشش کردا آ، جھنگ والا منڈا۔ آؤ حفیظ اللہ دا پتر۔ ہائے۔ لیکن number, number. Don't touch me, I hate you. اور ڈھول والے پہنچ جان گیٹ تے، مہمانِ خصوصی آ رہے نیں، ڈھول والے گیٹ تے پہنچ جان۔ بہت شکریہ، رانا ثناء اللہ خان صاحب تشریف لیا رہے نیں، ڈھول والے گیٹ تے پہنچ جان، بہت شکریہ۔ کبڈی پاؤن واسطے رانا ثناء اللہ خان صاحب اپڑ چکے نیں، ڈھولاں والے پہنچ جاؤ جی۔ اگلی کبڈی کون پائے گا پاکستان آرمی ولوں؟ پاکستان آرمی 5، پاکستان ایئر فورس 5۔ اور غالباً ٹائم آؤٹ the اشارہ۔ عبداللہ ورک، مدثر مچھو، نوید جٹ اور ایہہ نال نال ایئر کمانڈنٹ محترم جناب احمد بلال صاحب، جناب دا بہت شکریہ کہ جناب ولوں 20,000 روپے دا مان۔ اور کرنل نبیل احمد رانا صاحب the message, Salman جٹ کہندا کہ کمنٹیٹر واسطے اچیچا طور تے 50,000 روپیہ۔ کرنل نبیل احمد رانا صاحب ولوں 50,000 روپے دا مان۔ کرنل نبیل احمد رانا جی، بہت شکریہ، بہت مہربانی۔ سو thanks, Pakistan آرمی ولوں اچیچا طور تے 50,000 روپیہ سکہ رائج الوقت۔ پکی گل جی۔ اودھر رانا عمران صاحب آئے نیں مہمان جی۔ بھائی ڈھولاں والے پہنچو انٹری گیٹ تے، ریسیپشن تے پہنچو یار، ساڈے مہماناں نوں ریسیو کرنا اے۔ بہت مہربانی، بہت شکریہ چوہدری ظفر پگاڑا صاحب، پروگرام، thank you, مہربانی، شکریہ۔ لو جی، وسل ہوئی، پاڈا، شہباز پاڈا۔ آ دیکھنا کہ جیویں واقعی راجے کھلے لکھیا کہ ہلکا سریر، پاڈا حد کری جاندا اے، اپنے سریر نالوں ودھ کری جاندا اے۔ جی، پاڈا۔ راجے کھلے گبھرو نرائی ہوڈی دا، کم ایہہ گراؤنڈاں چ الگ کری جاندا اے۔ نوجوان شہباز پاڈا اگلی ریڈ پاؤن دے واسطے سامنے چار جاپھیاں تے دھاوا اے۔ آ دیکھ نیدے جٹ دے نال ٹکر، نمبر ہو گیا پاکستان آرمی۔ نمبر پاکستان آرمی دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے بلال محسن ڈھلوں۔ حوصلہ بمب منڈے دا، لاوے گا لمب۔ حوصلہ بمب، آ ویکھ لاؤندا جھمب۔ بلال محسن ڈھلوں، کپتان ایئر فورس۔ او چکیا منڈا نال لگا، لگنا پتہ پر نمبر، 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 ہائے۔ Number air force, number air force. Pakistan army 6، air force 6۔ اودھرلے بنے مہمانِ خصوصی سینیٹر رانا ثناء اللہ خان صاحب، وفاقی وزیر برائے وزیر اعظم پاکستان۔ آ پے گئی کبڈی، بین الصوبائی ہم آہنگی دے وفاقی وزیر۔ ایدھروں کوڈی کوڈی کردا پیا منڈا، بلوچاں دا پت اک واری فیر، بگا نشو پنڈا، ذوالقرنین ڈوگر بلوچ۔ آ نفیس گجر، فوجی صدیق گجر دا پتر، بابے جانے دا مان، پر نمبر ریڈر دا۔ احمد بلال صاحب ونگ کمانڈر لطف لیندے پئے، کرنل نبیل احمد رانا صاحب اور سلمان جٹ بھرا کہہ گیا کہ 50,000 روپیہ کمنٹیٹر دا۔ بہت شکریہ، بہت مہربانی کرنل نبیل احمد رانا صاحب، سو thanks. Kabaddi کون پائے گا؟ کبڈی پاؤن واسطے منڈا۔ اودھرلے بنے ٹائم آؤٹ لیا گیا اے اور ساڈی اج دی تقریب دے معزز مہمان، سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026۔ جے شائقینِ کبڈی نوں مزہ آ رہیا تے تاڑی زور نال آؤن دیو۔ جیویں دے میچ دی توقع سی، اج اوویں دا ہی میچ ویکھن نوں مل رہیا اے۔ اک بنے پاکستان ایئر فورس، دوئے بنے پاکستان آرمی۔ اجے تک کہندے کوئی وی ٹیم جپھا کرن چ کامیاب نہیں ہوئی۔ ویکھاں گے کیہڑا جاپھی اپنی ٹیم دے واسطے پہلا یادگار جپھا کرے گا۔ کدھرے نفیس گجر ٹرائیاں کر رہیا اے، کدھرے احمد رضا شرفی کوشش کر رہیا اے، کدھرے علی وڑائچ لاہوریا ٹرائیاں کر رہیا اے، کدھرے سردار ذوالقرنین ڈوگر کھڑا اے، کدھرے نیدا جٹ ٹرائی کردا اے، کدھرے جامی جھنگ والا۔ ویکھاں گے کہ پاکستان آرمی اور پاکستان ایئر فورس دی طرفوں کون جاپھی پہلا یادگار جپھا لاوے گا اس گراؤنڈ دے وچ۔ اج پتہ لگے گا ملک پور کبڈی سٹیڈیم دے وچ کہ کون نوجوان اج تگڑے جپھے لا کے اپنی ٹیم نوں فتح دلاندا اے۔ ویکھاں گے پاکستان آرمی دی طرفوں اودھرلے پاسے کبڈی پا رہیا اے دلہ پاکستانی، ناں ہے منڈے دا۔ سامنے چار جاپھی تیار نیں۔ اور کون نوجوان ٹرائی کرے گا؟ Hello, hello. جی، اودھر پے گئی کبڈی اک واری فیر۔ تبشر جٹ، علی وڑائچ لاہوریا، آ لگنا پتہ ایتھے کی بننا۔ آ منڈا نال، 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 نال آئے۔ نمبر جاپھی دا، نمبر جاپھی دے کھاتے، نمبر اک واری فیر جاپھی دے کھاتے، نمبر پاکستان آرمی دے کھاتے۔ بلال محسن ڈھلوں نوں تناں کبڈیاں چ اگر کوئی بندہ ڈکے گا، 5000 روپیہ المراج ولوں جائے گا منڈے نوں سپیشل۔ 5000 روپیہ المراج ولوں اگر بلال محسن ڈھلوں تے کرے گا کوئی بندہ جپھا، صدقے زندہ باد۔ اودھرلے بنے سینیٹر رانا ثناء اللہ۔ Rescue, rescue 1122۔ Rescue 1122 please, rescue. کہ کوڈی کھیڈ جو ہوئی بہادراں دی، ایتھے ڈگن لگیاں نہ جھٹ لگے۔ پڑھ درود تے کر دعا رب اگے، کسے گبھرو نوں کدے نہ سٹ لگے۔ Rescue 1122 please. فوجی صاحب، بہت شکریہ۔ Rescue 1122 please. Ground چ اپڑ جو، ریسکیو دے شہزادے، منڈے دے کوئی چوٹ لگی اے بازو تے، اللہ پاک مہر کرے۔ تبشر جٹ۔ بھائی جی، سپیکر کلیئر کریو سر، سپیکراں دی جان چھڈ دیو بھائی، سپیکراں اگے تے بہہ جاؤ، خدا دا واسطہ، کی کرن ڈئے جو؟ او پچھاں اتر جا بھائی۔ آہ میچ جنوں ویکھن واسطے پنجاب دے ہر کونے چ دنیا اج ملک پور۔ ریسکیو 11، رانا امجد صاحب آ رہے۔ کاہنوں دین لگے او؟ دے تا 5000 تے۔ رانا امجد صاحب، ریسکیو 1122 آ۔ میں کرتا۔ پانی پہنچاؤ یار پلیز، پانی گراؤنڈ دے وچ۔ کوئی پرفارمنس آ گئی تے میں دے داں گا تہاڈا ناں لے کے۔ اسیں نہیں رکھدے بھائی۔ چلو بعد چ فیر سہی، فیر ساڈے واسطے عذاب تے نہ بنو۔ سانوں گل بات کرن دیو، مہربانی تہاڈی۔ ملک جی، پہلا جپھا پاکستان آرمی دی طرفوں ہو چکیا اے، لیکن نال ہی اک خبر جو کہ تبشر دلہ پاکستانی ہلکی جیہی چوٹ محسوس کیتی اے۔ اور نعمان نومی گھمن بھرا دے وی سٹ لگی اے، اللہ پاک تندرستی دیوے۔ اوہدے وی پرابلم آئی اے فریکچر دی۔ اللہ سوہنا، نومی گھمن نے بہت ودھیا کھیڈیا پنجاب پولیس ولوں۔ ایدھروں تبشر جٹ دی کوئی چوٹ آئی، اللہ میرا مالک کرم کرے پروردگار۔ ایہہ پاکستان دا سٹار منڈا اے، اللہ سوہنا ماڑی نظر توں بچاوے، تتی ہوا توں بچاوے۔ اور جناب، میں ویہندا پیاں کہ ایئر کمانڈنٹ محترم احمد بلال صاحب بہت رنجیدہ نیں، استاد فریاد علی جٹ صاحب بہت رنجیدہ نیں اور کہندے پئے نیں احمد بلال صاحب کہ اسیں انشاءاللہ ایئر فورس مزید بچے بھرتی کرن گے، مزید لڑکے بھرتی کرن گے۔ ایدھرلے بنے رانا ثناء اللہ خان صاحب مہمانِ خصوصی، ساڈے گراؤنڈ دی بندے پئے رونق۔ سینیٹر رانا ثناء اللہ خان صاحب، مشیر وزیراعظم پاکستان برائے سیاسی امور، وفاقی وزیر برائے بین الصوبائی ہم آہنگی، ست بسم اللہ، وفاقی وزیر۔ سر دسو مینوں، میسج دیو بھائی تسیں میرے، اک منٹ جی بھائی فوجی۔ مہربانی سر۔ پلیز ریسکیو 1122 والے۔ جی، رانا ثناء اللہ خان صاحب، rescue 1122، please help, please rescue کرو ذرا۔ اودھر وفاقی وزیر برائے بین الصوبائی ہم آہنگی سینیٹر رانا ثناء اللہ خان، نشانِ امتیاز پاکستان، مشیر وزیراعظم پاکستان برائے سیاسی و عوامی امور، ست بسم اللہ، جی آیاں نوں۔ ایہناں دے نال نال چوہدری افتخار حسین چھچھڑ صاحب، پریزیڈنٹ پنجاب کبڈی ایسوسی ایشن، ایہناں دے نال نال میجر شفیق احمد رندھاوا صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں، اور چوہدری شہباز احمد رندھاوا۔ معزز مہماناں دا چاء کردے پئے رانا عمران احمد خان صاحب، رانا علی عباس خان صاحب، سردار فقیر حسین ڈوگر اپنے پروہنیاں دا چاء کردے پئے۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ دسیو جی ٹیماں نوں کی کرنا؟ چوہدری شہباز احمد رندھاوا اپنے پروہنے دا چاء، اچیچ سینیٹر رانا ثناء اللہ خان، ست بسم اللہ، جی آیاں نوں، مشیر وزیراعظم پاکستان برائے سیاسی و امور۔ کائنڈلی ٹیماں لائن اپ ہو جاؤ پلیز، ٹیماں لائن اپ ہو جاؤ۔ پاکستان، خواجہ حسن صاحب، ٹیماں پلیز لائن اپ، ٹیماں لائن اپ ہو جاؤ۔ پاکستان ایئر فورس اور پاکستان آرمی دیاں دوویں ٹیماں پلیز لائن اپ ہو جاؤ۔ ساڈی اج دی تقریب دے مکھ مہمان، ساڈے چیف گیسٹ، ساڈے ہر دل عزیز فخرِ فیصل آباد محترم جناب رانا ثناء اللہ خان صاحب تشریف لیا رہے نیں۔ نال ہی نال چوہدری افتخار حسین چھچھڑ صاحب جو پریزیڈنٹ پنجاب کبڈی ایسوسی ایشن نیں۔ مہربانی کر کے پلیز دوویں ٹیماں لائن اپ۔ سردار فقیر حسین ڈوگر، رانا علی عباس خان اپنے پروہنیاں دا کردے پئے چاء۔ زندہ باد، زندہ باد۔ رانا ثناء اللہ خان، فیصل آباد دا مان، ملکِ پاکستان دا منیا پرمنیا سیاسی نام، سینیٹر رانا ثناء اللہ خان، مشیر برائے وزیراعظم پاکستان برائے عوامی و سیاسی امور، وفاقی وزیر برائے صوبائی ہم آہنگی، جناب رانا ثناء اللہ خان، فیصل آباد دا مان، فیصل آباد دی جان، مشیر وزیراعظم پاکستان، ستارۂ امتیاز پاکستان، سینیٹر رانا ثناء اللہ خان، سینیٹر رانا ثناء اللہ خان۔ جی، اودھرلے پاسے ساڈی اج دی تقریب دے چیف گیسٹ، پھلاں دیاں پتیاں نچھاور کیتیاں جا رہیاں نیں کہ تسیں آئے ہو، میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاہیوں دل پیا بھنگڑے پاؤندا اے، اج ڈھول خوشی دے وج گئے نیں۔ اودھرلے پاسے رانا ثناء اللہ خان صاحب۔ اور رانا علی عباس خان، ڈویژنل پریزیڈنٹ، ڈویژنل کبڈی ایسوسی ایشن، نال نال تسیں ویکھدے پئے ہو کہ سردار فقیر حسین ڈوگر، محمد سرور رانا، اختر عباس خواجہ اور طاہر وحید جٹ جی۔ چاء کردا پیا شہباز احمد رندھاوا۔ رانا ثناء اللہ خان، سینیٹر، ستارۂ امتیاز پاکستان، مشیر وزیراعظم پاکستان، عوامی و سیاسی امور، وفاقی وزیر برائے صوبائی ہم آہنگی، رانا ثناء اللہ خان، سردار فقیر حسین ڈوگر اور نال نال ڈویژنل پریزیڈنٹ رانا علی عباس خان، رانا علی عباس خان۔ رانا ثناء اللہ صاحب دا چیتا، افتخار حسین چھچھڑ صاحب، صدقے، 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 زندہ باد۔ جی، ساڈی اج دی تقریب دے معزز مہمان، ساڈے چیف گیسٹ، ہر دل عزیز، فخرِ فیصل آباد، دانشور سیاستدان جناب سینیٹر رانا ثناء اللہ خان صاحب، نشانِ امتیاز، مشیر وزیراعظم پاکستان۔ رانا علی عباس خان، چاء کردا پیا رانا علی عباس خان، سابق پریزیڈنٹ ڈسٹرکٹ بار ایسوسی ایشن فیصل آباد۔ رانا ثناء اللہ خان، فیصل آباد دا پردھان، رانا ثناء اللہ خان۔ جی، نال ہی نال محمد سرور رانا صاحب، سیکرٹری جنرل پاکستان کبڈی فیڈریشن، اور نال ہی نال چوہدری طاہر وحید جٹ صاحب، چوہدری شہباز احمد رندھاوا صاحب، رانا عمران خان صاحب، انتہائی شکریہ، مہربانی۔ اختر عباس خواجہ صاحب، چوہدری افتخار حسین چھچھر صاحب جو کہ پریزیڈنٹ پنجاب کبڈی ایسوسی ایشن، میجر شفیق احمد رندھاوا صاحب، چوہدری رفیق گڈو صاحب اور دیگر ساڈے معزز مہمان، ساڈی ہر دل عزیز شخصیت، فخرِ فیصل آباد، فیصل آباد دی جان، محترم جناب رانا ثناء اللہ خان صاحب، جو باقاعدہ طور تے پاکستان ایئر فورس دی ٹیم دے نال ایس سمیں تعارفی ملاقات کر رہے نیں۔ ایہناں نوجواناں دی اج ملک پور کبڈی سٹیڈیم دے وچ بھرپور حوصلہ افزائی واسطے جناب محترم رانا ثناء اللہ خان صاحب، سینیٹر اور نشانِ امتیاز، مشیر وزیر اعظم پنجاب برائے سیاسی و عوامی امور اور وفاقی وزیر برائے بین الصوبائی ہم آہنگی، انتہائی شکریہ، مہربانی۔ جناب افتخار حسین چھچھر صاحب، پریزیڈنٹ پنجاب کبڈی ایسوسی ایشن، میجر شفیق احمد رندھاوا صاحب، انتہائی شکریہ، مہربانی۔ اور اودھرلے پاسے اسیں ویکھ رہے ہاں کہ ساڈے معزز مہمان جناب رانا ثناء اللہ خان صاحب اور جناب محمد سرور رانا صاحب، نال ہی نال چوہدری طاہر وحید جٹ صاحب، اختر عباس خواجہ صاحب، خواجہ حسن صاحب، چوہدری شہباز احمد رندھاوا صاحب اور نال ہی نال جناب خواجہ حسن صاحب ایس سمیں باقاعدہ طور تے پاکستان ایئر فورس دی ٹیم دے نال تعارفی ملاقات توں بعد فوٹو سیشن اور اس توں بعد پاکستان آرمی دے تمام عہدیداران اور دیگر کھلاڑیاں دے نال باقاعدہ ملاقات اور تعارفی ملاقات جاری۔ ایس سمیں پاکستان ایئر فورس اور پاکستان آرمی دیاں ٹیماں دے درمیان اک یادگار جو مقابلہ ویکھن نوں مل رہیا۔ ایس سمیں تسیں ویکھ رہے ہو ملک پور کبڈی سٹیڈیم توں لائیو کوریج وکھ وکھ چینلاں دے تھرو۔ اج وکھ وکھ دیشاں دے وچ کہندے اج پاکستان پنجاب توں کبڈی دی جت، کبڈی زندہ باد اور کبڈی دیاں رونقاں ویکھن واسطے کہندے پنجاب دے ہر کونے دے وچوں تمام شائقینِ کبڈی پجے نیں۔ اسیں دعا گو ہاں کہ اللہ پاک سب نوں بخیر و عافیت اپنے گھراں چ لے کے جاوے۔ اودھرلے پاسے ساڈے ہر دل عزیز جناب رانا ثناء اللہ خان صاحب، محترم جناب رانا ثناء اللہ خان، سینیٹر رانا ثناء اللہ خان صاحب، نشانِ امتیاز، مشیر وزیر اعظم پاکستان برائے سیاسی و عوامی امور، انتہائی شکریہ، مہربانی۔ محترم جناب چوہدری افتخار حسین چھچھر صاحب، پریزیڈنٹ پنجاب کبڈی ایسوسی ایشن، میجر شفیق احمد رندھاوا صاحب، جو ساڈے معزز مہمان ایس سمیں دوواں ٹیماں دے نال باقاعدہ تعارفی ملاقات ملک پور کبڈی سٹیڈیم فیصل آباد دی سرزمین دے اتے اک تاریخی ایونٹ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026، جیندا فائنل مقابلہ پاکستان ایئر فورس اور پاکستان آرمی دیاں ٹیماں دے درمیان ہو رہیا ہے۔ بھائی جی، خصوصی طور تے۔ یار، آہ ڈبیاں توں پچھے ہو جاؤ، تہاڈی مہربانی۔ آہ ساؤنڈ والے ڈبے جیہڑے، ایہہ چھڈ دیو، تہاڈی مہربانی۔ ترلا ای آ تہاڈے اگاڑی، مہربانی۔ آہ ڈبیاں توں پچھے ہو جاؤ یار، مہربانی تہاڈی۔ اور بھائی جی، ساڈے چیچے مہمان جیہڑے پجے آ، اوہناں دا کھڈاریاں دے نال ہینڈ شیک توں بعد جناب سٹیج تے تشریف فرما جناب رانا ثناء اللہ صاحب، اک بہت وڈا سیاسی سماجی شخصیات، ساڈے فیصل آباد، ملک پاکستان دا اک وڈا نام ہے رانا ثناء اللہ صاحب۔ اور جناب اوہناں دے نال جنے آئے ہوئے آ، اوہناں دے سنگی متر، ساریاں دا چیچے طور تے دھن واد۔ جناب رانا ثناء اللہ صاحب اور جناب رانا فیصل صاحب، جناب ساڈے جنرل کونسلر، جناب بہت زیادہ شکریہ رانا فیصل صاحب اور جناب رانا ثناء اللہ صاحب، اوہناں دی ساری سنگت نوں چیچے طور تے جی آیاں نوں، ست بسم اللہ۔ جی بالکل، سینیٹر رانا ثناء اللہ خان صاحب، نشانِ امتیاز، مشیر برائے وزیر اعظم پاکستان سیاسی و عوامی امور اور وفاقی وزیر برائے بین الصوبائی ہم آہنگی جناب چوہدری افتخار حسین چھچھر صاحب، جو پریزیڈنٹ پنجاب کبڈی ایسوسی ایشن میجر شفیق احمد رندھاوا۔ جی ملک جی، اج میچ تے پورا چنگیاڑیاں والا اے۔ اج رانا امجد وی پوری چس لے رہیا اے۔ اج HEC نے وی پوری دھن دھن کرائی اے۔ اج بلے بلے ہوئی پئی میدان دے وچ۔ اج ملک پور کبڈی سٹیڈیم چ لگی رونق۔ جیہڑے باقی بندے نال ڈسٹرب کر رہے نیں، پلیز کائنڈلی گراؤنڈ نوں خراب نہ کرو، گراؤنڈ کلیئر کرو۔ مہمانِ خصوصی کھڈاریاں نال ملاقات فرما رہے نیں، باقی بندے گراؤنڈ خالی کر دیو۔ بہت شکریہ۔ میچ دا آپاں آغاز کریے۔ حافظ امجد جی، ذرا اپنی پوزیشن تے رہیا کرو، پریشان نہ کریا کرو، تہاڈی مہربانی۔ ایتھے آ جاؤ اپنی پوزیشن تے۔ اک گراؤنڈ دا گیڑا کڈھ ہور۔ نہ مالِ غنیمت نہ کشور کشائی۔ جی، کبڈی کیری آن۔ ونگ کمانڈر جناب احمد بلال صاحب، اودھر کرنل نوید احمد رانا، زندہ باد۔ کبڈی دا آغاز، غلام فرید ڈھوکا اپنے گبھرواں نوں تھاپڑے۔ ایدھرلے بنے بلال محسن ڈھلوں وی پوری ذمہ داری تے پوری وفاداری پاکستان ایئر۔ لو جی، وقفے توں بعد اک واری فیر پاکستان آرمی دے چار جاپھی میدان دے وچ موجود۔ اودھرلے بنے تسیں ویکھ رہے او پاکستان ایئر فورس دے چار جاپھی، وقاص رحیم گجر ورگے، مدثر مچھو ورگے، نفیس گجر ورگے، سردار ذوالقرنین ڈوگر ورگے، عین گراؤنڈ دے وچ بالکل تیار بر تیار۔ اور پاکستان آرمی دے چار جاپھی علی وڑائچ لاہوریے ورگے، احمد رضا شرفی ورگے۔ رانا احسان جی، ویکھنا، احمد شرفی وی میدان دے وچ کھڑا اے اور نال ای نال جامی جھنگ والا کھڑا اے۔ سو پہلا جپھا جو یادگار جپھا اج علی وڑائچ لاہوریا جو پہلا point. Sir, ground clear please, ground clear. Sir please ground, Rana امجد اقبال جی، دوستاں نوں کہہ دیو گراؤنڈ کلیئر کرن پلیز۔ استاد بادشاہ گل جی، گراؤنڈ کلیئر۔ ایئر فورس نے آخری ریڈ the review منگیا۔ ایئر فورس نے ریویو دی ڈیمانڈ کیتی آخری ریڈ دی۔ 6-8 دا مقابلہ۔ کبڈی کیری آن، کبڈی کیری آن۔ چوہدری شہباز احمد رندھاوا، ادھرلے بنے رانا ثناء اللہ خان، سینیٹر، وفاقی وزیر برائے صوبائی ہم آہنگی، مشیر وزیر اعلیٰ، وزیر اعظم پاکستان، عوامی و سیاسی امور، کبڈی لور رانا ثناء اللہ خان، رانا ثناء اللہ خان صدقے۔ نال نال چوہدری افتخار حسین چھچھر، صوبائی پریزیڈنٹ پنجاب کبڈی ایسوسی ایشن، ویل ڈن، زندہ باد، ممبر صوبائی اسمبلی چوہدری افتخار حسین چھچھر۔ جی، ایدھرلے پاسے کبڈی فیر بالکل تیار بر تیار۔ بادشاہ گل صاحب، چیف ٹیکنیکل پینل، سید سلطان بری جی، رانا اکرام صاحب، رانا سعید اپنی پوزیشناں دے اتے پورے تیار۔ اور جناب سلام پیش کرنے آں ساڈی اج دی تقریب دے مکھ مہمان، ساڈا فخر، ساڈا سرمایہ، فیصل آباد دی جند جان، دانشور سیاستدان۔ رانا ثناء اللہ صاحب دا تھینکس کراں گے کہ کبڈی نال پیار کیتا۔ تن چک رامدوالے دے وچ وی 15 کروڑ دی لاگت نال اک وڈا کبڈی سٹیڈیم، کہندے 8 کروڑ ہور منظور کر دیاں گے۔ ایہہ شہباز احمد رندھاوے دے نال پیار کراں گے، کبڈی نال پیار کردے پئے۔ رانے ثناء اللہ صاحب دا بہت تھینکس آ کہ چوہدری شہباز رندھاوا صاحب نال محبت نبھاؤندیاں ہویاں، سانجھ نبھاؤندیاں ہویاں 15 کروڑ دی لاگت دے نال تن چک کبڈی سٹیڈیم زندہ باد، زندہ باد، تے 8 کروڑ روپیہ ہور مزید منظور کر رہے نیں۔ بہت شکریہ رانا ثناء اللہ خان صاحب، تہاڈا کھیڈاں نال پیار صدقے۔ ایہہ ملک جی، بالکل ایہہ فیصل آباد نوں شرفاں جا رہیاں نیں۔ کدھرے ملک پور کبڈی سٹیڈیم دی تعمیر ہوئی اے، کدھرے تن چک رامدوالی دے وچ وی کہندے کبڈی دی سٹیڈیم دی تعمیر ہون جا رہی اے۔ سو کبڈی the promotion واسطے کہندے فیصل آباد دے وچ بہت کم کیتا جا رہیا اے۔ اور نال نال ساڈے زی گارڈ والے چوہدری محمد توفیق صاحب، رفیق گڈو صاحب دے ویر چوہدری توفیق صاحب، زی گارڈن فیصل آباد۔ ایدھرلے بنے رانا ثناء اللہ خان زندہ باد، فیصل آباد دا مان، فرزند فیصل آباد، ستارہ امتیاز پاکستان، رانا ثناء اللہ خان۔ کبڈی کر دیو شروع۔ بھائی کبڈی شروع کر دیو۔ جے پنجابیو کبڈی دا پورا مزہ آ رہیا تے اک واری تاڑی زور نال آؤن دیو جیہڑے دوروں آئے نیں۔ اج کبڈی دی پوری دھن دھن۔ اودھرلے بنے سکرین دے اپر ویکھ رہے آں کہ پاکستان آرمی دے نمبر 8 اور پاکستان ایئر فورس 6۔ ویکھاں گے کیہڑی ٹیم اج سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ دی جیتو بندی اے۔ اور رانا علی عباس خان صاحب، ڈویژنل پریزیڈنٹ، سردار فقیر حسین ڈوگر صاحب، اختر عباس خواجہ صاحب، معزز مہمان دا چاء کردے پئے، اچیچ کردے پئے۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اودھر محمد سرور رانا صاحب وی خوشی محسوس کر رہے نیں کہ اج پاکستان کبڈی فیڈریشن دی چھتر چھاویں کہندے اک یادگار ایونٹ ویکھن نوں مل رہیا اے۔ ملک جی، اج جیویں دی امید کیتی جا رہی سی، کراؤڈ وی کہندے ویکھن والا، میچ وی کہندے ویکھن والا۔ بلے بلے۔ عوام، چوہدری شافع حسین صاحب ایکسائٹڈ نیں، چوہدری سالک حسین صاحب مزہ لیندے پئے نیں کہ پاکستان کبڈی فیڈریشن نے وڈی انٹرٹینمنٹ دتی آ پنجابیاں نوں۔ جی کبڈی شروع کریے، شروع کریے۔ جی، کبڈی بالکل تیار۔ کہ ستا اٹھ کے کوئی نہیں خوش ہوندا، بڑے ستے جگا کے ویکھیا اے۔ کتے جیہا نہیں وفادار کوئی، ٹکر سکا وی پا کے ویکھیا اے۔ در مالک دا کدے وی نہیں چھڈدا، کئی واری ترا کے ویکھیا اے۔ طوطا جدوں وی چھڈیے اڈ جاندا، کئیاں چوریاں پا کے ویکھیا اے۔ ڈنگ مارن توں سپ نہیں باز آؤندا، کئیاں ددھ پیا کے ویکھیا اے۔ ویکھیا اے۔ بن مطلب کوئی نہیں یار بندا، بڑے یار بنا کے ویکھیا اے، بڑے یار بنا کے ویکھیا اے۔ اودھر میچ بالکل فیر اک پاکستان آرمی اور پاکستان ایئر فورس دیاں ٹیماں دے درمیان بالکل تیار۔ سید سلطان بری صاحب اپنی پوزیشن تے موجود، رانا اکرام صاحب موجود، اودھر رانا سعید صاحب موجود، استاد بادشاہ گل صاحب، جلدی میچ شروع کروایا جائے جی۔ بلال محسن ڈھلوں، او صدقے تیریاں ریڈاں توں، جیہڑا ڈھلوں نال پیار کردا، تاڑی زوردار آؤن دیو۔ او ڈھلوں میدان چ موجود اے، او للکارے آؤن دیو۔ اودھرلے پاسے وی کہندے احمد رضا شرفی کھڑا اے، شوکت سپاں والا، علی وڑائچ لاہوریے ورگے۔ جی، رانا ثناء اللہ خان صاحب دا کبڈی نال پیار کہ تن چک رام دوالی دے وچ وی 15 کروڑ دی لاگت دے نال کبڈی سٹیڈیم دی تیاری۔ کہندے 8 کروڑ ہجے ہور جوڑنا، نال ایہہ چوہدری شہباز احمد رندھاوے صاحب نال محبت کیتی گئی آ، نال کبڈی نال پیار کیتا گیا۔ رانا ثناء اللہ خان جی، بہت شکریہ۔ یقیناً پچھوکڑ پنڈاں دے نال آ، نہر دا کنڈھا، پنڈ وانجو، کبڈی کول کشتی، بچپن پنڈاں دے نال نال آ۔ زندہ باد جی۔ Review unsuccessful, clear safe. Your no more review. Your review is over. Pakistan Air Force, no more review left. Review باقی نہیں بچا۔ جی، ریویو ان سکسیسفل۔ رانا ثناء اللہ خان جی، اج کبڈی دا وڈا دنگل، سردار فقیر حسین ڈوگر صاحب دا سدا، رانا علی عباس خان صاحب دا پیار، کبڈی بلال کمانڈو دی۔ پٹاں دے نال پٹ نیں کھیندے، نالے ڈولیاں نوں جد ہتھ نہیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو؟ لوکی انگلاں کر کر پچھدے نیں۔ مدثر مچھو جادوگر، مچھو، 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 بغلاں بھر کے چکے جام کنڈا، لگا جپھا تے پڑ وچ شور ہویا، پئی وچ میدان دہائی یارو۔ مچھو آکھے میں نمبر نہیں جان دینا، زور لا لوے بھاویں ساہی یارو۔ 7 پاکستان ایئر فورس، 8 پاکستان آرمی۔ رانا ثناء اللہ خان، فیصل آباد دی جان، ستارہ امتیاز پاکستان، مشیر وزیر اعظم پاکستان۔ کوڈی پے گئی بلال محسن ڈھلوں دی۔ او آ گئی پھڑکدے ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں، جٹ دیاں ریڈاں یارو جاندیاں نہیں جھلیاں۔ آیا بلال محسن ڈھلوں، سامنے احمد شرفی کھڑا۔ او نکل کے لگا منڈا کردا کوشش۔ او جامی جھنگ والا، استاد حفیظ اللہ دا پتر۔ او بلے، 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 کمال، کمال، کمال۔ ہائے او میریا ربا، آہ کی ہو گیا، آہ کی ہو گیا؟ آ 5000 روپیہ المعراج ولوں، 5000 روپیہ تیرا اپڑ گیا میرے شہزادیا۔ جامی جھنگ والیا، تیرا 5000 روپیہ المعراج ولوں صدقے۔ زندہ باد، زندہ باد۔ کبڈی پائے گا منڈا احسان بٹو اک واری فیر۔ آ ویکھ لو میلہ۔ او ذوالقرنین ڈوگر، ذوالقرنین ڈوگر۔ 10-7 دا مقابلہ، پاکستان آرمی 10، ایئر فورس 7، پاکستان کبڈی فیڈریشن۔ ویکھو پبلک، اودھر رانا ثناء اللہ خان صاحب ساڈے مہمانِ خصوصی، تن چک رام دوالی دے وچ وی 15 کروڑ لا چکے نیں تے کہندے 13 کروڑ اجے ہور جوڑنا اوس سٹیڈیم دے نال۔ حلقے نال پیار کرنا، کبڈی نال پیار کرنا تے شہباز رندھاوے نال یاری نبھاؤنی آ۔ آہ ویکھو احمد رضا شرفی، نبیل بندیشہ، احمد رضا شرفی، چنانہہ دا کنڈا، کنڈا، کنڈا۔ نو، کیا کرتے ہو؟ پلیز don't touch me یار، میرے قریب نہ آیا کرو، اوکے؟ ہے۔ آؤ کبڈی پاؤن واسطے دھارو والیا منڈا، کہندے قد چھوٹا کم چوکھا۔ آ گیا ای کہندے شہباز پاڈا، سامنے کہندے نفیس گجر، پروفیسر آف کبڈی۔ آیا سرداراں دا پتر، کہندے سردار ذوالقرنین ڈوگر۔ او ویکھاں گے سجے کدی کھبے، پھڑدا گھٹ، پر جانے دو، جانے دو، مجھے جانا ہے۔ پاڈا، ایدھر رانا عطا، رانا حبیب احمد منڈے دا گرو، پنڈ چالی چک، مشکاں جیہا رنگ۔ آ پے گئی کبڈی چالی چکیے راجپوت دی، مدرا وجود، پنڈے وچ کوڈی، لس لس کردی جوانی۔ احمد رضا شرفی، شرفی، رانا، رانا، رانا عطا، پاکستان ایئر فورس 9، پاکستان آرمی 11۔ اوہ کہندے بریک توں بعد کہندے جاپھیاں نے وی اپنا کم وکھانا شروع کرتا اے۔ اوہ آ گیا بلوچاں دا پتر سامنے، کہندے کاشی بلوچ۔ اوہ کون جاپھی لگے گا؟ اوہ گٹا کھچن دیاں ٹرائیاں۔ اوہ جادوگر، جادوگر کردا کوشش، پر نمبر کہندے کاشی بلوچ پاکستان آرمی دی ٹیم دے واسطے جوڑن چ کامیاب ہو گیا۔ آ لگا پتہ پاکستان کبڈی فیڈریشن دے نال جیہڑا پکا پینل آ ڈویژن نال ڈسٹرکٹ کبڈی ایسوسی ایشن دا۔ ایہہ چودھری شہباز رندھاوا صاحب، رانا عمران صاحب، دل جت گئے جو فیصل آبادیاں دے۔ چودھری توفیق صاحب، زی گارڈن آلیو، آ ویکھیو بھرا نبیل بندیشہ، شوکت سپاں والا، سپاں والا، سپاں والا، وے سپا، وے سپا، وے سپا، گٹ، گٹا، کینچی، دھرتی ہلاؤندا سپ، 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 ہائے۔ نمبر پاکستان آرمی، پاکستان آرمی 13، پاکستان ایئر فورس 9۔ ایویں نہیں کہندے کہ پاک فوج دے جثیاں وچ اللہ پاک نے ایہناں کوں نور پایا اے۔ دیس اپنے دی خاطر شہید ہوندے، ایمانی جذبہ میرے حضور پایا اے۔ کبڈی پائے گا بلال کمانڈو، سامنے چار جاپھی پاکستان ایئر فورس دے، سردار ذوالقرنین ڈوگر، کدھرے نفیس گجر، کدھرے ویکھاں گے سامنے کہندے کھڑا، اوہ سامنے سردار ذوالقرنین ڈوگر تے کمانڈو، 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 ڈوگر، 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 ڈوگر۔ زندہ باد، کبڈی جت گئی آ۔ حاجی ریاض میانہ صاحب، ویکھ کے آ بے خوف جوانی، شوق اڈاراں مارے۔ مینوں ایہہ گل یاد نہیں رہنی کون نیں جتے ہارے۔ بلال محسن ڈھلوں، اتھرا جٹ، حوصلہ بلند، سینہ چوڑا جٹ دا، ایویں تے نہیں پنڈ پنڈ رولا جٹ دا۔ نکلیا منڈا جامی جھنگ والا، بلال محسن ڈھلوں۔ جامی، پیچھے ہٹو، ہر بار کیا جمعرات نہیں ہوتی؟ اوکے، مجھے نمبر کیسے ضرورت ہے۔ پاکستان ایئر فورس ایس ٹائم، پاکستان آرمی 14، پاکستان ایئر فورس 10۔ اودھر دے بنے کرنل نبیل احمد رانا صاحب، جناب ولوں چیچا طور تے کمنٹیٹر واسطے مان 50,000 روپیہ، بہت شکریہ۔ ایدھر پے گئی کبڈی، ایدھر کبڈی، ایدھر کبڈی۔ آسان وٹوآں دا پت عبداللہ ورک نکلیا باہر، عبداللہ ورک نکلیا باہر، پر نمبر پاکستان آرمی دا۔ اودھر وی اک واری فیر میجر محمد شفیق رندھاوا، بالکل نال نال رانا علی عباس خان، نال نال سردار فقیر حسین ڈوگر، چودھری افتخار حسین چھچھر، رانا عطا 40 چک والا راجپوت۔ آ منڈا کوڈی کوڈی کردا پیا، رانا حبیب احمد دی پگ دا شملہ۔ او ٹریا منڈا شوکت سپاں والا، رانا عطا، شوکت سپاں والا، رانا عطا راجپوت، راجپوت، او ہائے ہائے، او منڈے دیاں تاڑیاں تے مارو۔ آ بلے بلے ہوئی پئی میدان دے وچ کہ چگدے بوریاں کھان۔ اودھر ویکھنا پئے گا، تھوڑی جیہی ٹیکنیکل پرابلم محسوس کیتی اے کہ چگدے بوریاں کھان بدام گبھرو، کھیڈن کبڈیاں بیٹھکاں ڈنڈ کڈھدے۔ جیوندے رہن ماواں دے پت سوہنے، میلے کھیڈ پنجابیاں دے رہن لگدے۔ اودھر ویکھنا چودھری شہباز رندھاوا جی، آؤ شہباز پاڈا ریڈ پاؤن واسطے اگے ول ودھیا۔ زندہ باد جی۔ اور ٹیکنیکل شہباز پاڈا، رانا علی عباس خان صاحب دی محبت دا شکریہ۔ ڈویژنل پریزیڈنٹ ولوں 30,000 روپیہ میرے واسطے مان، کمنٹیٹر واسطے مان، ڈویژنل پریزیڈنٹ فیصل آباد کبڈی ایسوسی ایشن رانا علی عباس خان جناب نے کمنٹیٹر نال کیتا پیار، پنجابی زبان نال کیتی محبت۔ So thanks, love you very, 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 very much. بہت شکریہ رانا علی عباس خان۔ آ لگنا جو پتہ ایتھے پاکستان ایئر فورس بمقابلہ پاکستان آرمی۔ پٹاکے پیندے پئے نیں، اک اک کبڈی تے للکارے وجدے پئے نیں، پر کون کرے گا دلے دی یاد تازہ؟ تے احمد کھرل دے وانگ دلیر کیہڑا؟ پتہ لگ جو وچ میدان یارو، اج دی کھیڈ دا ببر شیر کیہڑا؟ ویکھو پبلک دا ہجوم، ویکھو عوام دا رش۔ اج پرائز منی وی 10 لکھ روپیہ۔ سر، کیا کہہ رہے ہیں؟ دو ٹائم آؤٹس ایئر فورس دے کول ختم ہو گئے سر۔ ٹائم آؤٹ اوور ہو چکے ہیں۔ ٹائم آؤٹ اوور ہو گیا۔ چل پئی پاڈیا، ختم ہو گئے time out. There is no more time out, please. Okay, please. Excuse me. Okay, السلام علیکم، I love you. سو تھینکس، بہت شکریہ جی۔ کبڈی پائے گا پاڈا، پاڈے دی کبڈی، وقاص رحیم گجر۔ ملک ریحان کہندا ایس منڈے نال پیار آ۔ نفیس گجر، اوہ کوڈی پے گئی نوید جٹ دی۔ ایدھرلے بنے اک واری فیر عبداللہ ورک، سپائیڈر مین، فرزند سمندری۔ نفیس گجر۔ پاڈا کہندا، نو، میں تو آپ کو ہاتھ بھی نہیں لگانے دوں گا، جو مرضی ہو جائے۔ صدقے، صدقے، صدقے۔ کبڈی نبیل بندیشے دی۔ او آ گیا نبیل بندیشہ سامنے۔ کہندے پاکستان آرمی دے چار، او چؤں جاپھیاں نوں کہندے لایا اگے۔ اک کنی تے کہندے علی وڑائچ لاہوریا، اک کنی تے حافظ آبادیا شیر احمد رضا شرفی۔ سامنے کہندے پاکستان آرمی دے چار کھڑے نیں۔ او کون نکل کے لگدا؟ او آیا احمد رضا شرفی، پر نمبر کہندے نبیل بندیشے دا۔ جی حافظ صاحب، کی کہو گے؟ نمبر نبیل بندیشے دے کھاتے۔ اودھر چوہدری افتخار حسین چھچھڑ صاحب، پریزیڈنٹ پنجاب، ایہہ وی پورے پنجاب چ کبڈی دے میلیاں چ دھن دھن کرائی جان ڈئے آ۔ پاکستان کبڈی فیڈریشن دی سانجھ دے نال۔ آہ ویکھ منڈا بلوچاں دا پت، بگا نشوپنڈا، وقاص رحیم گجر۔ گجر دی کوشش پوری۔ بلوچ نہ ضد کردا اے، نہ نہیں سندا۔ سوہنا اے نا، تاں نہیں سندا۔ سوہنا اے نا، تاں نہیں سندا۔ کبڈی پاؤن دے واسطے میدان دے وچ اک واری فیر اتھرا جٹ، بلال محسن ڈھلوں، کپتانی دیاں ذمہ داریاں، پاکستان ایئر فورس نوں لیڈ کرن والا اک کھڈاری اج میدان دے وچ اپنے شہر فیصل آباد ملک پور دی دھرتی تے ہون والے کبڈی میلے دے وچ۔ لؤ اودھرلے پاسے پھڑی ہوئی لت، آ جوڑ قینچی، اودھر دیکھ زور، جوانی کھہ گئی۔ اک واری فیر منڈا جھنگ والا، کون لگا؟ آئے ہائے ہائے۔ جانی جٹ، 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 دلاں دا جانی۔ اودھر چوہدری محمد توفیق صاحب، زی گارڈن، کہندے 20,000، 20,000 روپیہ کمنٹیٹر واسطے۔ چوہدری توفیق صاحب، زی گارڈن، چوہدری رفیق گڈو صاحب دے ویر۔ آہ کبڈی جی، آہ کبڈی پاؤن واسطے منڈا آیا بلال کمانڈو۔ اگلی ریڈ پاؤن دے واسطے سامنے بلال کمانڈو۔ آ دیکھاں گے نیدا جٹ اک بنے، وقاص رحیم گجر اک بنے اور وچ کھڑا ہویا نوجوان نفیس گجر۔ سردار ذوالقرنین ڈوگر، نامور کھڈاری، دنیا کبڈی دے خونخوار جاپھی۔ لؤ لگا ادھرلے پاسے عبداللہ، عبداللہ ورک، ہائے ہائے، سپائیڈر مین اک واری ڈھایا عرفان والے دے شیر نے، اک واری ڈکیا۔ آؤ دیکھ، نمبر ہو گیا جاپھی دا، نمبر ہو گیا ورکاں دے پت دا۔ اک واری تاڑی مارو، تاڑی مار دو ڈیرہ ورکاں والیو۔ مان پورا والے نوں وی، عرفان نوں وی، منڈے تے پورا اٹھ چک پنج گرائیاں بھنگڑے پا دیندا۔ اوسے پنڈ استاد صفدر پھاٹک ورگے ناں۔ ایدھر پے گئی کبڈی رانے اتے دی۔ سینیٹر رانا ثناء اللہ خان، نشان امتیاز پاکستان، فیصل آباد دی جان۔ آ لگا احمد رضا شرفی، چناہ دا کنڈا پارلا، حافظ آباد۔ راجپوت وہ جا رہا ہے، کیسے پکڑو گے؟ مان متیے روپ گمان بھریے، ان کھیلیے شہن شبیلیے نی۔ اور چوہدری توفیق صاحب، زی گارڈن فیصل آباد، بہت شکریہ۔ آ پے گئی جو کبڈی، کبڈی شمس لطیف ساہی صاحب، مزہ لیا جے، صدیق بٹ جی، مزہ لیا جے۔ بلے بلے ہو رہی کبڈی دی اج ملک پور سٹیڈیم فیصل آباد، سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ، فاطمہ فرٹیلائزر دی پوری پوری سانجھ، چوہدری شافع حسین صاحب، چوہدری سالک حسین صاحب، محمد سرور رانا صاحب، صدقے۔ صدقے زندہ باد رانا ثناء اللہ خان جی۔ ٹی وی امپائر، چیک کرو ریڈر کا لائن کراس ہے یا نہیں۔ اینڈ لائن پہ ریڈر کا کراس ہے یا نہیں، اس کا ریویو ہے، چیک کرو۔ اچھا یار مسلمانو، کدی قانون دیاں تاڑیاں وی مار دیا کرو۔ ریفری وی ایہو جیہے نہیں ویکھے ہون گے۔ تاڑی مارو، ماسا جرم کرن دی گنجائش نہیں ہیگی۔ تاڑی مارو ریفریاں دی اک واری۔ استاد بادشاہ گل صاحب، تہاڈی ساری ٹیم نے بہت ودھیا پرفارم کیتا، زندہ باد۔ استاد فریاد علی جٹ جی، ویل ڈن، زندہ باد۔ اور میں ویہندا پیاں کہ احمد بلال صاحب، ونگ کمانڈر، ایہناں دے پیار دا بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ جی، ملک اودھر صاحب۔ سلمان جٹ بھرا۔ بالکل جی، ایہہ اگر کدی کدی اسی آکھیے، جنہاں جنہاں دی وی ذمہ داری لگی، بڑے احسن طریقے نال نبھا رہے نیں۔ جناب، اسی انتظامیہ، پنجاب پولیس، افسران بالا، جوانان پنجاب پولیس، اوہناں دا شکریہ۔ ریسکیو 1122، اوہناں دی پوری ٹیم دا شکریہ، سول ڈیفنس تے تمام لوکاں دا شکریہ، مہربانی، اور ٹیکنیکل آفیشل ساڈے سٹاف دا پورے دا شکریہ، مہربانی، اور کبڈی فیڈریشن اور خصوصی طور تے جیہڑی اپنا مینجمنٹ ہے فیصل آباد دی، ایہناں دا شکریہ، مہربانی۔ ڈویژن اینڈ ڈسٹرکٹ سپورٹس دے جنے وی ساڈے نمائندے نیں، اوہناں نوں مبارکباد کہ جنہاں نے اینا وڈا ایونٹ ایڈا اچھا ترتیب دتا۔ سو بادشاہ گل صاحب دسن گے کہ کی بنیا۔ ٹی وی امپائر سانوں ویکھ کے دس رہے نیں کہ اوہ لائن توں کراس ہویا نوجوان کہ نہیں۔ لیکن میں کہنا کہ رش زیادہ، تھوڑا پچھے ہو جاؤ یار، ایہہ سانوں فیصلہ دین لگیا کوئی پرابلم نہ آوے۔ مہربانی، شکریہ۔ ایس ویلے جو نظر آ رہے نیں سکرین تے، پاکستان ایئر فورس ٹیم، اوہناں کول 13 نمبر نیں اور پاکستان آرمی ٹیم کول 18 نمبر نیں۔ پنجاں نمبراں دی جو ہے ایس ویلے لیڈ ہے پاکستان آرمی دی ٹیم دے کول۔ اس توں پہلے جو پہلے وی اک میچ ہو چکیا ہے، اوہدے وچ وی آرمی ٹیم نے بڑی اچھی پرفارم کیتی، لیکن اج ایسے ٹورنامنٹ دے وچ دوسری واری ایہہ دوویں ٹیماں آہمنے ساہمنے ہو رہیاں نیں۔ لیکن اج دا اک خوبصورت فائنل مقابلہ اک تاریخ رقم کر رہیا ہے۔ پوری دنیا دے وکھ وکھ دیساں چ، وکھ وکھ ملکاں چ وکھایا جان والا اک کبڈی دا میلہ، جیہنوں کبڈی نوں پنجابی نہیں، پوری دنیا پیار کردی اے۔ سو اک واری میں چاہواں گا کہ جنہاں نے اس کبڈی واسطے جنی محنت کیتی، جنے لوک ویکھن آئے، اک واری تاڑی مار کے دوواں ٹیماں واسطے بھرپور کلیپنگ کرو۔ اک واری تاڑی مار دیو جنہاں نوں کبڈی نال پیار اے، بھرپور تاڑیاں مار دیو جی۔ Thank you, مہربانی، شکریہ جی۔ دسن گے جی بادشاہ گل جی، ہنے ای دس دین گے جی۔ دس رہے نیں، بس دس رہے نیں جی۔ انشاءاللہ تعالیٰ ہنے ای پتہ لگ جاندا ہے کہ کی بندا۔ کہ دس او سجنا کیویں بھل جائیے اپنیاں پنڈاں تھاواں نوں، دیسی ریت رواجاں نوں تے رب ورگیاں ماواں نوں۔ ٹھیک ہے جی۔ کیویں بھل جائیے بچپن جیہڑا پنڈ وچ رہ کے بیت گیا۔ ہار گیا ساڈا پنجابی ورثہ، پر ایہہ فیشن جیت گیا۔ نکے نکے ہوندے سی، ماں نے اٹھاؤنا کن دے اتوں پھڑ کے جی، لے او پتر پھڑ لے قاعدہ، آ مسیتوں پڑھ کے جی، مسیتوں پڑھ کے گھر نوں مڑنا۔ Review unsuccessful, point PAF. لو جی، ایہہ پاکستان ایئر فورس۔ پاکستان ایئر فورس نوں ملیا جی۔ تاڑی مار دیو اک واری تاڑی جی۔ جی زندہ باد جی۔ پاکستان ایئر فورس نوں پوائنٹ ملیا۔ کبڈی پاؤن دے واسطے فیر نوجوان کون اگے ول ودھے گا؟ شہباز رندھاوا صاحب پوری چس لے گئے او کل، ایس لئی ایتھے فیر بھاویں جیویں مرضی پھرن لوک۔ اج ایدھرلے پاسے کبڈی فیر احسان گھوڑا، احسان وٹو ایدھر لگا نفیس گجر دے، ہلکا جیہا کھبے موڈھے تے ٹچ ماریا منڈے نے۔ دیکھاں گے اپنا ڈکن دے وچ کنی مہارت ہے۔ لاؤ، آئے ہائے نفیس گجر، لیکن نمبر ہو گیا احسان وٹو دا۔ یارانے وی پورے نیں، محبت وی پوری اے، پر گھوڑے دوڑدے نیں اپنیاں شرماں نوں، عزتاں آپو اپنیاں۔ ایدھر کبڈی پاؤن دے واسطے فیر نوجوان دا نام نبیل بندیشہ۔ ایس ویلے کہندے نوجوان ینگسٹر کھڈاری اے۔ ایس ویلے وقاص بٹ the وی کمی، لیکن وقاص بٹ جو پاکستان ایئر فورس چوں پینشن اور اس توں پہلے مانے جٹ ورگے، منشے گجر ورگیاں نے بڑیاں اصل طریقے نال اور لالے عبیداللہ نے پاکستان ایئر فورس واسطے بڑیاں خدمات دتیاں۔ کبڈی پاؤن دے واسطے نبیل بندیشہ، نمبر پاکستان ایئر فورس ٹیم دے حصے۔ اور مبارکباد اے پاکستان کبڈی فیڈریشن نوں، ڈسٹرکٹ اینڈ ڈویژنل کبڈی ایسوسی ایشن۔ کبڈی پے گئی منڈے دی۔ شہباز پاڈا برک میدان دے وچ کبڈی، کبڈی۔ او لگا نو، کیا کر رہے ہو؟ اتنی تیز آتے ہو میرے قریب، آپ کو پتہ نہیں پاڈا ہوں۔ نمبر پاڈے دا، چوہدری شہباز رندھاوا صاحب، پریزیڈنٹ ڈویژن، بہنا پیا رانا علی عباس خان صاحب، وائس پریزیڈنٹ فوجی سنیارا بھرا، نال نال صدقے چوہدری افتخار حسین چھچھر، بالکل نال نال آ پے گئی کبڈی رانے عطے دی۔ جی، رانا عطا، ایدھرلے پاسے رانا حبیب جی، کبڈر منڈا پہلی واری پاکستان ایئر فورس نوں جوائن کیتا ہے۔ آؤ پچھے چڑھیا منڈا آرمی دا، دھکا مار کے سٹیا احمد رضا شرفی، حافظ آبادیا منڈا، نمبر پاکستان آرمی ٹیم دی ہک تے جوڑیا ہے۔ آئے گا اگلی کبڈی پاؤن دے واسطے، فیر دیکھاں گے ستو دونی 14، ستو تیا 21، ست نمبراں دی واضح بڑھت جو ہے ایس ویلے پاکستان آرمی ٹیم دی ہک تے جڑی ہوئی۔ ایدھر آیا بلوچ، آیا ڈوگر، سردار ذوالقرنین ڈوگر، اک بنے کاشی بلوچ، امرائے والا منڈا۔ آؤ شمس لطیف سائی جی، اپنے علاقے دا منڈا ریڈ دے اپر، اودھر سردار ذوالقرنین ڈوگر، نمبر ہو گیا پاکستان آرمی دا۔ کبڈی پاؤن واسطے ٹر پیا پاکستان ایئر فورس دا JF thunder کہ جناب ایئر کموڈور محترم جناب آپ ویہندے پئے کہ لائیو نظارے کردے پئے۔ عمران قریشی صاحب سپورٹس آفیسر۔ آ اتھرا جٹ میدان چ اک واری فیر کردا پیا ہے کنے کمال ڈھلوں، گبھرو بنیا ہے اج بے مثال ڈھلوں۔ اور جامی، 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 جامی پنوں، کیا کرتے ہو بھائی؟ آپ لیٹ ہو گئے تھے، وہ نشاط آباد کا پل کراس کر گیا تھا۔ نمبر ریڈر دا، نمبر ریڈر دا۔ جی، کبڈی اس سمیں ہاف ٹائم ہو چکیا ہے۔ ہاف سمیں تک 16 پوائنٹ نیں پاکستان ایئر فورس دی ٹیم دے کول اور 6 نمبراں دی بڑھت، 22 نمبر نیں پاکستان آرمی۔ پاکستان آرمی 22، پاکستان ایئر فورس نمبر 16۔ فائنل مقابلہ ملک پور 203 دی دھرتی توں پوری دنیا دے وکھ وکھ دیساں چ وکھایا جان والا کبڈی دا میلہ۔ عظمت گوندل صاحب، گگن ویر، thank you, مہربانی۔ اور دانی یو کے والا، thank you. مہمان خصوصی، اج دے جنج دے لاڑے، سینیٹر رانا ثناء اللہ خان، نشان امتیاز پاکستان، مشیر وزیر اعظم پاکستان، سیاسی و عوامی امور، وفاقی وزیر برائے بین الصوبائی ہم آہنگی، ایہناں دے نال نال چوہدری افتخار حسین چھچھر، پریزیڈنٹ پنجاب کبڈی ایسوسی ایشن، نال نال میاں عرفان منان، رانا علی عباس خان، ڈویژنل پریزیڈنٹ، سردار فقیر حسین ڈوگر، ڈسٹرکٹ پریزیڈنٹ، سابق ممبر صوبائی اسمبلی۔ بلے بلے والا ماحول۔ اور کہندے نیں کہ تن چک رام دوالے دے وچ وی 15 کروڑ دا ایہہ بجٹ دے کے وڈا سٹیڈیم دتا، کیتا ترتیب۔ ایہہ رانا ثناء اللہ صاحب دا حلقے نال پیار، کبڈی نال پیار تے چوہدری شہباز رندھاوے نال محبت۔ کہندے 13 کروڑ روپیہ ہور منظور کراں گے سٹیڈیم واسطے۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ میجر شفیق رندھاوا صاحب، بہت بہت شکریہ۔ اور چوہدری اخلاق احمد زی گارڈن، ساری ڈسٹرکٹ اینڈ ڈویژنل کبڈی ایسوسی ایشن، چوہدری شہباز احمد رندھاوا، رانا عمران احمد خان، مرزا بلال، فوجی سنیارا، ادھر سیکرٹری پنجاب طاہر وحید جٹ، استاد عابد اولکھ صاحب، رانا امجد اقبال صاحب اور سیکرٹری، ایسوسی ایٹ سیکرٹری، پاکستان کبڈی فیڈریشن دی بانہہ، چوہدری جناب اختر عباس خواجہ۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ جی، بہت اچھے ملک صاحب، بہت اچھا تبصرہ کیتا اور خوبصورت کبڈی دا میلہ، 16-22 دا چلدا ہے مقابلہ۔ پہلے ہاف سمیں دا کھیڈ اپنے اختتام تے، دوسرے ہاف دے وچ اسیں اپنا بھرپور کوشش کراں گے کہ تہانوں انٹرٹین کریے اور پاکستان کبڈی فیڈریشن دے اس خوبصورت اپرالے نوں۔ لو، ساڈی سکرین دے اپر نظر آ رہے نیں جناب رانا ثناء اللہ خان جی۔ اور رانا ثناء اللہ خان صاحب، پنجابیاں دا پچھوکڑ، پنجابیاں دا بچپن ایہناں کھیڈاں دے نال، کدی گلی ڈنڈا، کدی کشتی، کدی گھول، کدی کبڈی، کدی اڈے کھڈے۔ آپاں پنجابی آں اور بچپن ساڈا ایہناں کھیڈاں دے نال۔ نہر دے کنڈھے چیتے آؤندے آ، پنڈ دیاں رڑیاں چیتے آؤندیاں۔ رانا ثناء اللہ خان صاحب، اوہ کہندے آ نا کہ واپس چلیے پچھلے ویلے، ویکھیے فیر اوہ رونقاں میلے، چل فیر نہر تے نہاون چلیے، برف دے گولے کھاون چلیے، تے سریے جوڑ پٹاس بنائیے، شیشے پیس کے مانجھے لائیے صدقے۔ سول ڈیفنس، سول ڈیفنس، ذرا ایدھر آؤ یار۔ جی، تھوڑا متحرک ہو، ایہنوں ماریں۔ بھا جی چل گئے آ، تسیں پریشان نہ ہو، جامی دے کول پہنچ گئے آ۔ جامی پتر، آہ تیرا 5000 روپیہ میرے کول تیری امانت آ، جا ہنے لے جا، المراج توں آیا۔ اسیں ایڈے بے ایمان بندے آں۔ ہیلو، جامی میرا ناں ای۔ او جامی میرا ناں ای اوئے۔ جامی، جامی ہے جی۔ جی مہربانی، شکریہ جی۔ چلو بہہ جاؤ، بہہ جاؤ، بیٹھ جاؤ، بیٹھ جاؤ، بیٹھ جاؤ۔ جی لو، دوسرے ہاف دی پہلی کبڈی۔ آیا نبیل بندیشہ، آ ریڈ پاؤن دے واسطے شوکت سپاں والا، علی لاہور والا، احمد رضا شرفی، جانی جٹ۔ آؤ، 16 تے 22 دا چلدا ہے مقابلہ۔ آئے ہائے، ہتھ لگا سپاں والے نوں، نمبر ہو گیا 17واں جوڑ دتا اس نوجوان نبیل بندیشے نے۔ پیراں دی پھرتی دکھائی۔ آیا فیر ادھرلے پاسے شہباز پاڈا، پوری دنیا دے دلاں تے راج کرن والا کھڈاری، اپنے قد نالوں ہمیشہ کردار نوں وڈا کر کے ثابت کرن والا ایہہ کھڈاری۔ ادھرلے پاسے لکھا نوجوان، آئے ہائے نیدا جٹ، لیکن نمبر ہو گیا پاکستان آرمی۔ نمبر پاکستان آرمی دے کھاتے۔ پاکستان ایئر فورس 17، پاکستان آرمی 23۔ ریڈ کرن واسطے منڈا بیک کری فیر اتھرا جٹ کپتان، ذمہ داری پوری، عقلمندی پوری، حوصلہ پورا منڈے دے وچ۔ ایہہ لگے گا پتہ، چِبھ کڈھدا پیا منڈا، کل گڈدا پیا منڈا، پر لاہوریا، لاہوریا وڑیچ جٹ، اوہ وی نکلیا باہر۔ بلال محسن ڈھلوں، کینیڈا the best, اودھر وی منڈا، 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 جاپھی پورا، جاپھی پورا، جاپھی پورا۔ رانا ثناء اللہ خان صاحب پورا انجوائے کردے پئے۔ رانا علی عباس خان صاحب، سردار فقیر حسین ڈوگر۔ آ پے گئی کبڈی منڈے دی۔ اک واری فیر، اک واری فیر بلوچاں دا پت ریڈ دے اتے، اک واری فیر عبداللہ ورک ویڑھدا پیا۔ نفیس گجر، ذوالقرنین ڈوگر تے مدثر مچھو۔ نفیس گجر، نفیس گجر، فخر سمندری، پاکستان ایئر فورس، گجر، گجر، ہائے میری کھل گئی پٹک دینی اکھ نی۔ گلی دے وچوں کون لنگھیا؟ گلی دے وچوں بلوچ لنگھیا۔ بلوچ، امرائے والا بلوچ، کبڈی نبیل بندیشے دی۔ آؤ آ گیا جی سامنے نبیل بندیشہ، سامنے کھڑا غلام فرید ڈھوکا، شوکت سپاں والا، احمد رضا شرفی، جانی جٹ۔ کون نوجوان ڈکے گا؟ پاکستان آرمی دا کیہڑا جاپھی لگے گا؟ اعجاز صاحب، ویکھن لگے نیں۔ اودھرلے سامنے حافظ آبادیا شیر ٹرائی کردا، پر نمبر کہندے نبیل بندیشے دا۔ اودھر رانے سعید دی وسل دسدی اے ڈبل ٹچ اور پوائنٹ کہندے ریڈر دے کھاتے وچ جڑیا۔ کبڈی پائے گا ملک جی، سامنے نکل کے پا رہیا منڈا کبڈی، احسان وٹو، احسان گھوڑا کہ گھوڑے وانگوں آؤندا، لاگے کردا جو دوریاں، ماں نے کھوائیاں ایہنوں کٹ کٹ چوریاں، ماں نے کھوائیاں ایہنوں کٹ کٹ چوریاں۔ اوہ منڈا نکل کے کوشش کر رہیا اے، پر وٹو نچدا ٹپدا۔ وٹو ہواواں چیردا۔ کرنل نبیل احمد رانا صاحب، سلمان جٹ، نذیر چٹھہ، فیصل قدیر، نصیر احمد جٹ قادر آباد، کوچ پباں بھار، استاد حفیظ اللہ۔ کبڈی پے گئی آ، بلال محسن ڈھلوں دی کبڈی پے چکی آ۔ نکلیا پھر کے، لیکن میں اس کو ہاتھ لگا، آپ کیا کرتے ہو؟ پلیز، کیوں آتے ہو میرے آگے؟ جب میں نے ٹچ اسے کیا، نا، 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 کول ڈاؤن پلیز، کول ڈاؤن۔ پترو، جڈے وڈے کھڈاری جو، جگرے وڈے رکھیا کرو یار، حوصلہ رکھیا کرو، چنگے اخلاق نال کھیڈ پیش کریا کرو، سپورٹس مین شپ دے نال، سپرٹ دے نال۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں، کوئی گل نہیں، کوئی گل نہیں بیٹا جی، پلیز، صدقے۔ اچھا، تاڑیاں تے مارو، میلہ کداں دا؟ اک واری نعرہ ماریو میرے نال جے پاکستانی ہو، فیر اک واری اپنی مٹی نال پیار کریے۔ ذرا باہواں کڈھ کے، پاکستان زندہ باد! کبڈی زندہ باد! زندہ باد! آ پے گئی جو کبڈی، آ پے گئی ریڈ، پاڈا، پاڈا، وقاص، او ذوالقرنین ڈوگر، وقاص، او پاڈا، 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 ہائے او پاڈیا، ہائے او پاڈیا۔ چودھری شہباز رندھاوا، میلہ ہو گیا، میلہ ہو گیا۔ پاکستان کبڈی فیڈریشن، چودھری شافع حسین چیئرمین، پریزیڈنٹ چودھری سالک حسین، بلے بلے، جیہڑا بوٹا لایا چودھری ظہور الٰہی نے، خواجہ علی محمد صاحب نے، اوہنوں بھرپور پانی دیندے پئے نیں۔ چودھری شافع حسین صاحب، چودھری سالک حسین صاحب، محمد سرور رانا صاحب سیکرٹری جنرل۔ آ پین لگی جو کبڈی، اک واری فیر نبیل بندیشہ۔ آؤ آ گئے کہندے بندیشیاں دا پتر، سامنے کہندے کبڈی پا رہیا نبیل بندیشہ، شوکت سپاں والا کھڑا اے۔ اور نال ہی نال ویکھاں گے غلام فرید ڈھوکا، نال احمد رضا شرفی۔ او جانی، سامنے ویکھو چار جاپھی، کون لگے گا؟ او آیا احمد رضا شرفی، احمد رضا شرفی، رانا احسان صاحب، بھائی اعجاز صاحب ویکھنا۔ او احمد شرفی، او شرفی کہندے کمال کردا، حافظ آبادیا شیر، پر نمبر نبیل بندیشے دا۔ یار، ہار جت نصیباں دی، پر کبڈی وی ایداں دی کدی یاد رہے گی، سالاں تیکر یاد رہے گی۔ ہار جت نصیباں دی، رانا ثناء اللہ صاحب، کہ پڑ لگا تے دوواں وچوں اک نوں ڈگنا پینا ای، بھاویں لکھ نیں لوک ونگارے، تیرے وی تے میرے وی۔ ایدھرلے بنے عبداللہ ورک، اوہ منڈا نمبر دا وادھا کر گیا۔ آؤ کبڈی پائے گا سب دے دلاں the hero. تاڑی زور نال آؤن دیو، آ گیا بلال محسن ڈھلوں۔ آؤ آیا ای بلال محسن ڈھلوں، 51 جیم بے سجادہ۔ سامنے کوڑ سپاں والا تیار اے، نال ہی نال غلام فرید ڈھوکا، علی وڑیچ لاہوریا، جانی جٹ۔ اوئے علی لاہوریا، علی وڑیچ، علی لاہوریا، علی وڑیچ، پر نمبر نثار بھٹی جی، دیکھاں گے نمبر ملک جی۔ اج تے لوکاں دی خوشی ویکھ ویکھ کے اج میلے نوں چار چن تے پبلک لائی جان ڈئی آ۔ اج دنیا ای میلہ بنھی جان ڈئی آ۔ کھڈاریاں نوں ویکھ کے جیویں اگے کہن ڈئے سی، ہاں ٹھردے پئے نیں۔ کھلاڑیاں نوں ویکھ ویکھ اکھاں نئیں رجدیاں پئیاں۔ ایہہ دھرتی تے تریڑاں پائی جان ڈئے اڈیاں مار مار کے۔ صدقے پین گے بھنگڑے تے ڈھول ہن وجے گا، مرزے دی بکی وانگوں کیہڑا ایتھے بھجے گا۔ ایہہ میدان دے وچ کبڈی، کبڈی، کبڈی۔ رانا ثناء اللہ خان سینیٹر اور نشان امتیاز دے، پاکستان دا نشان امتیاز ایہناں دے ناویں لگا، ایہناں دی کارکردگی دے ناویں لگا۔ فرزند فیصل آباد، فیصل آباد دا مان، مشیر وزیر اعظم پاکستان، وفاقی وزیر برائے صوبائی ہم آہنگی، لو you زندہ باد۔ رانا صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ تسیں آئے میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں۔ بہت شکریہ، صدقے، صدقے۔ اور ڈی جے آلیو، تہاڈا بہت شکریہ، زبردست آواز مہیا کرن تے بہت بہت شکریہ۔ ملک صاحب، رانا ثناء اللہ صاحب ویہندے پئے نیں کہ پنجاب دی دھرتی اور کبڈی دا کھیڈ اور فیر فیصل آباد دی سرزمین جو کبڈی دی زرخیز مٹی۔ اور نال تشریف فرما چوہدری افتخار حسین چھچھر، ممبر صوبائی اسمبلی، ایم پی اے بصیر پور، پریزیڈنٹ پنجاب کبڈی ایسوسی ایشن۔ ایہناں دے نال نال میاں عبدالمنان صاحب دے نور چشم، میاں عرفان منان صاحب، ساڈی سٹیج دی رونق، بہت بہت شکریہ۔ کبڈی پاؤن واسطے منڈا ٹرن لگا میدان دے وچ، کپتان دا تھاپڑا، ٹر پیا منڈا، وٹوآں دا پتر، اقبال وٹو دا پتر، پنڈ تی چک، ناں احسان وٹو اور نفیس گجر دی کوشش۔ سانا وٹو، نفیس گجر، سانا وٹو، نفیس گجر۔ نا کیا کر رہے ہو یار، نہ بھاگو اتنا پلیز۔ ہائے، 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 ہائے۔ اج تے ہیلی کاپٹر بن گیا، ہیلی کاپٹر بن گیا منڈا، وٹو ہیلی کاپٹر بن گیا۔ اودھرلے بنے 22-28 دا مقابلہ، کرنل نبیل احمد رانا صاحب، استاد عابد اولکھ صاحب، ارشد ستار چوہدری صاحب، ویہنا پیا ایس ٹائم کہ حسن خواجہ صاحب، لو you زندہ باد، زندہ باد، شہباز ہیرو۔ نور پور دے وچ وی ایہہ دنگل ہویا، رستم پاکستان، پاکستان ریسلنگ فیڈریشن ایس ٹائم فیصل آباد دی عوام نال محبت اور پاکستان کبڈی فیڈریشن دا عوام نال پیار۔ صدقے، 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 زندہ باد۔ چوہدری طاہر وحید جٹ، سیکرٹری پنجاب، رانا امجد اقبال صاحب اور اختر عباس خواجہ شہزادہ، زندہ باد، زندہ باد۔ جامی، ارے آ، بندیاں نوں بہت مسئلہ تیرا کہ میں پتہ نئیں، آ پھڑ لے، آ جا۔ لو اس سمیں میچ کہندے، "Honesty is the best policy." لو اک پاسے کہندے پاکستان آرمی۔ پر جے کوئی پیر چک لئیے تے دل وی وڈا رکھی دا، حوصلہ وی رکھی دا، کجھ نئیں ہوندا۔ کرنل نبیل رانا صاحب اپنے کھڈاریاں نوں ہلا شیری دین واسطے پجے ہوئے آ۔ اور دوجے پاسے گل کریے پاکستان ایئر فورس دی کہ کیہڑی ٹیم جتنی، شک تاں رہنی اے۔ آؤ فائنل میچ مترو، آؤ دھک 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 تاں پینی اے۔ آؤ دھک پیندی ہوئی اے۔ اگلی ریڈ آؤ نبیل بدیشے دی پیندی ہوئی اے۔ ایہہ پاکستان ایئر فورس ولوں آؤ منڈا کہندے میدان دے وچ کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے۔ ساہمنے چار نیں، آؤ چارے دے چار تیار نیں۔ اک پاسے کہندے سپاں والا، جیہدا دور چلدا اے، جیہدا ٹائم چلدا اے، آؤ جیہدا سماں چلدا اے، آؤ جیہدی دنیا دیوانی۔ آؤ کبڈی، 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 کبڈی۔ آؤ میدان دے وچ وجدے وجدے للکارے، آؤ للکارے۔ انک پاکستان آرمی لئی سی۔ سانپوں والا، سانپوں والا، سپاں والا اک واری فیر انجری توں بعد فارماں دے وچ۔ بھایا جٹ، آہ سپاں والا اک واری فیر فوج دی جاپ لین چ دھوڑاں ای پٹی جان ڈیا۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر شہباز پاڈا ٹر پیا۔ مدرا وجود، تارووالی پنڈ، الطاف بٹ، کرنل نبیل رانا، رانا۔ پاڈے دی ریڈ تے وکھری کھیڈ، پاڈے دی ریڈ تے وکھری کھیڈ۔ ایہہ میلہ جاندا لٹ تے دھوڑاں دیندا پٹ۔ پاڈا، پاڈا، کبڈی پاؤن واسطے منڈا میدان چ اک واری فیر بلال محسن ڈھلوں۔ لؤ ساہمنے ریڈ آؤ 51 صیاداں والے ڈھلوں دی پیندی اے۔ ایہہ کینیڈا دیاں گراؤنڈاں چ وی بیسٹ ہویا اے۔ آؤ کبڈی پاؤن لئی ودھیا اے۔ ساہمنے چار اے۔ آؤ چونہہ دے وچوں دیکھنا اے کون ودھدا اے، کون ڈکدا اے، کون روکو۔ آؤ دیکھی چل، دیکھی چل، آؤ بندا کی اے۔ آؤ کپتاناں دا مقابلہ ہویا اے، پر کہندے آؤ محسن بلال ڈھلوں۔ کبڈی پاؤن واسطے کاشی بلوچ، اودھر رانا ثناء اللہ خان، میاں عرفان منان اور ساڈی ڈسٹرکٹ کبڈی ایسوسی ایشن دے نال جڑیا ہویا بڑا سوہنا نام مزمل سعید باجوہ۔ آہ ویکھیو بھرا، آہ ویکھیو بھرا، آہ ویکھیو بھرا، پر نمبر، نمبر، نمبر۔ ریفری صاحب دا اشارہ پاکستان ایئر فورس دے کھاتے۔ پاکستان آرمی 30، پاکستان ایئر فورس 23، 24، 6 نمبر دا فرق، پر وتھ تے سجنا وتھ ہوندی اے۔ بھاویں ہووے وال برابر، سورج ٹردا نال برابر، دن کیوں لگن سال برابر۔ رانا عطا اک واری فیر ریڈ کردا پیا، رانا عطا اک واری فیر حملہ کردا پیا، پر رنگ دیاں دکیاں جت لین بازیاں، ہتھاں وچ پھڑے بھاویں یکے ہوندے آ۔ ماڑیاں گھراں دے وچ جمیاں دے رنگ تے ارادے ذرے پکے ہوندے آ۔ پر نمبر جاپھی دا اے، شرفی، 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 مزہ، آنند، سواد، چسکا، بلے بلے، احمد رضا، احمد رضا، احمد رضا شرفی۔ اور غالباً سعد اللہ جٹ کوئی ٹائم آؤٹ، کوئی ریویو دی منگ، استاد بادشاہ صاحب دسن گے گل جیہڑی وی ہیگی آ۔ لے بئی میچ کیہو جیہا لگا؟ اک واری رولا رپا جیہا پا دئیے۔ ٹی وی امپائر، ایئر فورس کا ریویو ہے کہ بندہ انسائیڈ آیا، امپائر کا ڈیسیژن ہے کہ بتیوں کے باہر سے آیا۔ چیک کرو، ریڈر کہاں سے نکلے؟ ٹی وی امپائر چیک کرن کہ ایئر فورس کہہ رہی اے کہ بندہ بتیاں دے اندر گیا، امپائر کہندا کہ بندہ بتیاں دے باہر دی گیا، ریویو چیک کیتا جائے۔ بہت شکریہ زندہ، بہت شکریہ، لفظ میری جان، لو یو۔ السلام علیکم۔ لؤ سامنے فائنل میچ، سانھاں دے بھیڑ ہوندے ہوئے اے۔ اج پتا لگنا اے کیہڑی چیمپیئن ہوندی اے، آؤ کیہڑی کہندے آؤ سلور ہوندی اے، کیہڑی گولڈ ہوندی اے۔ اج ایتھے پتا لگ جانا اے۔ ایہہ سمیں دیاں باتاں۔ اج کہندے ایسے گراؤنڈ دے وچ فیصلہ ہونا اے، ایسے گراؤنڈ دے وچ۔ جی، اور ڈسٹرکٹ کبڈی ایسوسی ایشن رانا عمران احمد خان صاحب، سردار فقیر حسین ڈوگر دی اگوائی دے وچ پوری ٹیم نے بہت ورک کیتا۔ مرزا بلال جی، فوجی سنیارا جی، مزمل سعید باجوہ جی، صدقے زندہ باد، زندہ باد ڈسٹرکٹ اینڈ ڈویژنل کبڈی ایسوسی ایشن۔ ادھر پنجاب کبڈی ایسوسی ایشن دے سیکرٹری فنانس جناب حسن خواجہ صاحب، سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن طاہر وحید جٹ جی، ادھر کرنل نبیل احمد رانا صاحب دی محبت، پیار، لاڈ، سانجھ، بہت شکریہ۔ صدقے، صدقے، پاکستان آرمی ورسز پاکستان ایئر فورس۔ اور بہت ودھیا پرفارمنس دے رہی دوویں ٹیماں۔ 7 نمبر دا فرق پیا ہویا۔ بہرکیف میدان اے، کجھ وی ہو سکدا، کجھ وی ہو سکدا، کیونکہ میدان چ نفیس گجر اے، میدان چ عبید عبداللہ سپائیڈر مین اے، میدان چ سپاں والا اے، میدان چ ڈھلوں اے، میدان چ سعد اللہ جٹ اے۔ کجھ وی ہو سکدا اے، کجھ وی ہو سکدا اے۔ او آیاں دا مل مڑیا کہ نہیں؟ آؤ سنگت، اج تاڑی نہیں، اج تے تاڑا وجدا اے، اج تاڑا وجدا اے۔ Review unsuccessful, point Pakistan Army. Pakistan آرمی دے حصے۔ سول ڈیفنس ویل ڈن زندہ باد، پنجاب پولیس ویل ڈن زندہ باد، اور وارڈن پولیس ویل ڈن زندہ باد، ریسکیو 1122 بہت شکریہ جی۔ کبڈی پاؤن واسطے احسان وٹو ٹر پیا منڈا پولیاں پباں دے نال۔ چل پئی نوجوانا پا کبڈی، پٹ کھڑکاؤندا، نالے بھنگڑے وی پاؤندا، اتوں بُتیاں چا کے فیر باہلا بُکدا، باہلا بُکن والی گل کردا منڈا۔ تیز رفتار کبڈی کھڈاری، ہواواں نوں چیرن والا منڈا۔ ٹچ ماریا وقاص رحیم گجر نے، ہائے نچدا ٹپدا جیویں ہوندا اڑیل گھوڑا، اڑیل گھوڑا، ہائے ہائے ہائے۔ کھیڈدا کبڈی، اتوں کردا اے نخرا، کھڈاریاں چ ایہدا سٹائل ذرا وکھرا۔ کبڈی بلال محسن ڈھلوں دی۔ لؤ سامنے کہندے ریڈ۔ آؤ بلال محسن ڈھلوں دی پیندی ہوئی اے۔ اک کپتان اے، اک کپتان کبڈی پاؤن لئی اگے ول ودھیا ہویا اے کہ ہو جاندی دیوانی دنیا ایہدی کھیڈ اتے۔ آؤ جد میدان وچ ریڈاں پاؤندا اے، آؤ نگاہ رکھدا شیر وانگوں جاپھیاں تے، آؤ چیتے وانگ دلیری وکھاؤندا اے۔ ہیپی کنڈیالہ، ایہہ اے بلال محسن، آؤ ڈھلوں، آؤ کیپٹن بن کے دلاں تے چھاؤندا اے، آؤ کیپٹن بن کے دلاں تے چھاؤندا اے۔ چھاؤندا پیا منڈا کیپٹن بن کے، کیپٹن بن کے۔ اودھروں 25-32 دا مقابلہ، پاڈا ٹر پیا بلے بلے کراؤن واسطے۔ ہاں میرے مالکا، بتھیری بلے بلے، گڈی انج ہی چڑھاویں، ہن لاہویں نہ توں تھلے۔ پاڈا ایئر فورس، پاڈا ایئر فورس، نفیس گجر، نفیس گجر، ایئر فورس۔ پروفیسر کہندے آ منڈے نوں، پروفیسر کہندے آ منڈے نوں، پر پاڈا کہندا تینوں ہک دے زور نال لے جاں گے، گل چھڈنی نہیں نصیباں تے۔ اج راضی آ شہباز رندھاوا جی، رانا عمران خان صاحب زندہ باد، اور رانا علی عباس خان صاحب ولوں اچیچا طور تے میرے واسطے 30,000 روپے دا مان اے۔ بہت شکریہ، بہت مہربانی، سو thanks, زندہ باد۔ ایدھر کبڈی پاؤندا پیا منڈا نبیل بندیشہ۔ جی، نبیل بندیشہ، چوہدری عاطف گوندل، چوہدری عظمت گوندل، فلودہ اینڈ کو۔ ادھرلے پاسے آؤ ساڈے دانی یو کے والیا شہزادیا، ویکھ نبیل بندیشہ، اودھر علی لاہور والا منڈا پیراں تے بھار نہیں پاؤن دیندا۔ نمبر، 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 نمبر۔ توں لنگھ جا، ساڈی خیر اے۔ نمبر ہو گیا۔ نبیل بندیشہ پاکستان ایئر فورس ٹیم واسطے اک پوائنٹ ہور جوڑ دتا۔ کیا بات اے، تیرے قد نوں سلام اے۔ علی اچے لمے قد والا کہندے حوصلہ اور مہمان معظم چوہدری محمد توفیق صاحب، زی گارڈن فیصل آباد، آ پاؤندا پیا کبڈی بلوچ اک واری فیر۔ اودھرلے بنے محمد سرور رانا، او گٹ پھڑیا منڈے نے، چمبڑیا نوید جٹ، پر کہندا نہیں تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں، پئی لج مارے ماپیاں دی۔ کہندا ماپیاں دی تے استاداں گروآں دی لج ماردی آ۔ لج ماردی۔ اگلی کبڈی پاؤن دے واسطے آ منڈا آیا، پاکستان ایئر فورس ٹیم کپتان، نام ہے بلال محسن ڈھلوں۔ بڑیاں تگڑیاں ذمہ داری دے نال کبڈیاں پاؤن والا۔ آؤ لگا اکو پنڈ دا، آؤ کپتان ٹو کپتان، دوویں اک پنڈ دے، پر گھوڑے جی۔ آؤ شرفی، سوری، احمد رضا شرفی کوشش کیتی، لیکن کوئی گل نہیں، ایہہ توں تکرار ہوندی رہندی اے۔ ایدھر ہو جا شرفی، چل پت، جپھیاں دے وچ کھڑے ہونا اے۔ حافظ جی، پچھو سواد آؤن ڈیا عوام نوں، ایہہ رولے تے کبڈی دا حسن ہوندے نیں۔ باقی ایہہ تے پچھو سواد آؤندا پیا بھراؤ۔ ہائے ہائے، رانا ثناء اللہ خان صاحب نوں دسو کہ فیصل آبادیے کوڈی چاہندے نیں۔ آپاں کبڈی نال محبت کرن والے جی آں۔ صدقے۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر آ منڈا میجر شفیق رندھاوا صاحب، ویکھیو کبڈی، کبڈی ویکھیو منڈے احسان وٹو دی۔ وٹو، وٹو، عبداللہ ورک، سپائیڈر مین، عرفان بالا، پر نہیں بنیا کم۔ ہائے ہائے ہائے، مستی، مستی۔ یہ ہونٹ، یہ پلکیں، یہ نگاہیں، یہ ادائیں، خوبصورت انداز، وکھرا سٹائل، انگلیاں کھڑیاں کردا ہویا۔ نمبر دا پتر، راہ اپنا لبھ سہی۔ عید پڑھ کے آ، راہ بدل کے جان ڈیا جی۔ ایدھرلے پاسے کبڈی فیر نبیل بندیشہ دیکھاں گے سامنے۔ کمال ہے، بلے بلے۔ کتے کہندے کتے جادوگر، کتے سپاں والا، کی کی ناں، کتے ٹوکا، کتے میں نا حد لگی پئی کبڈی دے وچ۔ ایہہ پیار نال ناں نیں۔ کوئی رانے اتے ورگا کھڈاری آیا۔ ایدھرلے پاسے اک واری فیر نبیل بندیشہ ریڈ پاؤن دے واسطے سامنے۔ نبیل بندیشہ، آہ دیکھاں گے رانا عثمان یونس جی، ساڈے ولید چیمہ جی کبڈی دے کے۔ آہ منڈا کہندے کوشش کون کرے گا سامنے؟ آئے ہائے، اک بنے سپاں والا، اک بنے علی، ایڈے ایڈے کوٹھے دے جیہڑے جوان ببر شیر۔ ایدھرلے پاسے لؤ لگا علی نثار بھٹی دا شاگرد منڈا، پر آرمی، آئے ہائے ہائے، بندے شاہ۔ آہ تیز رفتار نمبر دا کیتا وادھا، پوائنٹ ریڈر دے حصے۔ حافظ صاحب اج کل بالکل نہیں لفٹ کرا رہیا، بالکل، اور بڑی ذمہ داری نال، کیونکہ اک وڈا گھاٹ آئی آ تبشر جٹ نوں، تھوڑی جیہی پرابلم بنی آ، مالک اوہنوں سلامت رکھے۔ لیکن فیر وی پاکستان ایئر فورس دے کھڈاری بھرپور اڈیاں چک کے زور مار رہے نیں۔ 28-35 دا مقابلہ۔ آہ منڈا کبڈی دے وارے تے، ایدھرلے بنے پاڈا نفیس گجر، پروفیسر آف کبڈی نفیس گجر، پاڈا، پاڈا، نفیس گجر، صدقے ملاقات نہ ہو، کیا کرتے ہو؟ Please understand me, please مجھے سمجھا کرو۔ جی۔ آپ کیوں نہیں سمجھتے مجھے؟ اوکے، میں آپ کے قابو نہیں آؤں گا۔ نمبر ہو گیا شہباز پاڈے دا، 1 پوائنٹ ہور ودھیا۔ چل بئی، اک واری فیر کپتان کبڈی پاؤن دے واسطے۔ آؤ بھائی رفاقت صاحب، کوڈی دیکھ کے ساڈا ببر شیر مالن شاہ، آئے ہائے ہائے۔ ایدھر دیکھ، کبڈی پاؤن دے واسطے نام ہے ایہہ بلال محسن ڈھلوں۔ دیکھاں گے بابا مید جی، کوڈی ویکھ بئی سوہنیا۔ آئے، ایدھر لگ، آئے ہائے، دونے ہن تے اکو پنڈ دے نیں کہ نہیں؟ آہ دیکھ، دوویں کپتان، دوویں اک پنڈ دے۔ او تیرا بھلا ہو جائے۔ آپس دے وچ کزن وی نیں، لیکن کوئی گل نہیں۔ ایہہ بھائی کوڈی دے وچ انج ای ہوندا اے۔ آپو اپنے محکمے پیارے، فیر گھوڑے دوڑدے نیں اپنیاں شرماں نوں۔ کیا بات اے۔ ہائے ہائے ہائے۔ لؤ جی، کبڈی ایدھرلے پاسے فیر تے آئے جی، لاسٹ 5 منٹ رہ گئے نیں کبڈی پاؤن دے واسطے۔ آ کاشی، کاشی تے ڈوگر، ڈوگر، آئے ہائے ہائے۔ میرے کول آخری 5 منٹ دی کال آئی اے، جدوں ای منٹ گھٹے گا، مینوں استاد بادشاہ گل صاحب کہن گے تے میں اگلے منٹ دا اعلان کراں گا۔ ایدھروں کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ کیہڑا گبھرو آئے گا؟ استاد سلطان بری صاحب کال کردے پئے نیں، وسل وجا رہے نیں۔ 29-37 دا مقابلہ۔ صدقے چوہدری توفیق زی گارڈن والے میرے متر، ایہناں دا بہت بہت شکریہ۔ اندر کھاتے؟ اچھا جی، کوئی گل نہیں جی۔ لؤ جی، 29-37، پاکستان ایئر فورس 29 اور پاکستان آرمی 37 پوائنٹ۔ Thank you, مہربانی، شکریہ، بڑی محبت جناب۔ ایدھرلے پاسے استاد بادشاہ گل صاحب نال میں گل سناں گا، فیر میں کوئی گل کراں گا۔ اوکے۔ لؤ جی، ریفری صاحب ساڈے کول، استاد بادشاہ صاحب کہندے آ رہے نیں، ہر منٹ سانوں دسنا۔ جی بھائی، اک واری تاڑی مارو کوڈی واسطے، تاڑی مار دیو کوڈی واسطے، تاڑی۔ آئے ہائے ہائے، کیا بات ہے۔ جناب عمران عباسی صاحب، پی اے ٹو رانا علی عباس خان، ایہناں ولوں تے 30,000 روپے دی آمد آ، ایہناں دا بہت بہت شکریہ۔ So thanks, love you very very much جی۔ زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ دو ریویو، ٹائم ختم، ٹائم آؤٹ والا ریویو۔ اچھا، ٹائم آؤٹ والا ریویو وی ختم بھائی۔ اوہ جدوں اکا ای ختم ہو چلا کم تے فیر۔ لؤ جی، ایئر فورس دے کول دو ٹائم آؤٹ سن، اوہ فنش ہو گئے نیں، ختم ہو گئے نیں۔ اب ٹائم آؤٹ کی گنجائش نشتہ۔ کبڈی پاؤن واسطے نبیل بندیشہ۔ جی، نمبر ایس ویلے 29 نمبر نیں پاکستان ایئر فورس، 37 نمبر نیں آرمی۔ کبڈی پاؤن دے واسطے ایئر فورس ٹیم دا بہت ہی تگڑا ریڈر، نام ہے نبیل بندیشہ۔ آؤ گٹ پھڑیا جانی جٹ نے، جانی جٹ۔ اودھر نبیل بندیشہ، قدماں دا استعمال، منڈا شہباز سینئر ہاکی والے وانگوں نسدا اے۔ آؤ دیکھ، نمبر ہو گیا ریڈر the, number ہو گیا۔ لاسٹ 4 منٹ، لاسٹ 4 منٹ۔ ایس ٹائم 30-37 دا مقابلہ، کجھ وی ہو سکدا، کجھ وی ہو سکدا۔ تناں جپھیاں تے گل آ، پر وٹو کہندا، جھنڈا گڈنا، جھنڈا گڈنا۔ پر ڈوگر کہندا سوکھی گل نہیں، گجر کہندا نہیں۔ مچھو وٹو، مچھو وٹو، مچھو۔ نہ میری جان چھوڑو، میں بتا چکا ہوں آج مجھے نہ، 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 ہائے، ہائے، میری نچدی جوانی پبا بھار نی۔ جی۔ آہ ویکھ، ایدھر 37-30 دا مقابلہ، 38-30 دا مقابلہ۔ کبڈی بلال محسن ڈھلوں دی۔ بلال محسن ڈھلوں، کیپٹن کبڈی ٹیم پاکستان ایئر فورس، وڈیاں ذمہ داریاں اج پاکستان ایئر فورس ٹیم واسطے بھرپور محنت کردا ہویا۔ اک بنے احمد رضا شرفی، آؤ لگا، کھلو جاؤ، کھلو، کنے جنے؟ ڈبل، رانا سعید کہہ رہیا کہ دو بندے۔ لاسٹ 3 منٹ، آخری 3 منٹ، آخری 3 منٹ، 31-38، 3 منٹ، 180 سیکنڈ رہ گئے پورے بقایا۔ ٹائم آؤٹ لیا پاکستان آرمی نے۔ پاکستان آرمی ولوں منگیا گیا۔ جی، مہربانی، شکریہ، بڑیاں محبتاں جناب اج دا۔ اور پاکستان کبڈی فیڈریشن نوں مبارکباد، ڈسٹرکٹ اینڈ ڈویژنل کبڈی ایسوسی ایشن مبارکباد، رانا علی عباس خان جی، سردار فقیر حسین ڈوگر جی، چوہدری شہباز احمد رندھاوا جی، رانا عمران احمد خان جی، مزمل سعید باجوہ جی، مبارکباد، مبارکباد۔ کرنل نبیل احمد رانا صاحب، کبڈی جتی آ۔ چوہدری فریاد علی جٹ جی، کبڈی جتی آ۔ جی، بہت ہی تگڑا اج دا ایہہ خوبصورت فائنل مقابلہ۔ بھائی، جنہے جانا اے، باہروں باہر جانا اے، کسے بندے نے گراؤنڈ نوں ڈسٹرب نہیں کرنا، ایہہ مہربانی کرنی اے۔ جنہے جانا اے، باہروں باہر جانا اے جی۔ ایہہ ملک پور سٹیڈیم واسطے دعا ہے کہ جنہاں نے بنایا اے، اللہ دی ذات اوہناں نوں استقامت دے۔ چوہدری توفیق، زی گارڈن، سو تھینکس بھائی رفیق صاحب۔ Honesty is the best policy. ہم نہ ہوں گے تو کسی اور کے۔ کنا ٹائم، ٹائم کنا؟ جی، thank you. حاجی حسیب کمبوہ صاحب۔ جامی جھنگ آلیا، مہربانی۔ مہراج ولوں میرے کول 5000 روپیہ، میرے پترا تیرے کول پہنچ۔ جامی، بانہہ اچی کریں۔ جامی، جامی، بانہہ اچی کر کے دس میرے کول پہنچ گیا۔ جامی، جامی اوئے، جامی پتر، 5000 روپیہ تیرے کول پہنچ گیا۔ اوکے جی۔ المراج زندہ باد جی۔ لو جی، ہن تسیں جتھے مرضی چل جاؤ۔ ہاں جی، شہباز پاڈا اگلی کبڈی پاؤن دے واسطے سامنے میدان دے وچ۔ فیر اک واری پاکستان آرمی دے ولوں اک واری فیر ہلا بولدا ہویا نوجوان۔ آؤ دیکھاں گے، آؤ لگا ای سردار ذوالقرنین ڈوگر، پاڈا، پاڈا تے ڈوگر۔ ہائے ہائے، ہمیں پکڑنا مشکل ہے۔ ہم 33 تارووالی، تحصیل شاہ کوٹ، ضلع ننکانہ صاحب، ہم ورک برادری سے ہیں اور ڈیرہ ورکاں دا ساڈا ویر چوہدری حسن رضا ورک صاحب، منڈا ورکاں دا، نمبر دا کر چکیا وادھا۔ اگلی کبڈی پاؤن دے واسطے فیر نبیل بندیشہ، حاجی حسیب کمبوہ صاحب، thank you, مہربانی۔ ایدھرلے بنے کبڈی پئی ہوئی۔ ہاں جی، ہائے ہائے ہائے، ایدھرلے پاسے ایہہ دو، جی جی، مہربانی۔ آ دیکھ، او سپاں والا۔ نبیل تے سپاں والا، سپاں والا۔ آخری منٹ چلدے پئے، میں تہانوں دسی جا رہیا، 2 منٹ آخری۔ او سپاں والا نبیل، نبیل، نبیل۔ او چک لیا، چک لیا، جیویں سجاد گجر نے چک لیا۔ ہائے، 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 ہائے۔ سانپ، سانپ، سانپ وے سپا، اک گل تے دس کھاں، ایہہ ڈنگ مارن دا ول تے دس کھاں۔ سپ۔ چوہدری شہباز رندھاوا صاحب، رانا عمران احمد خان صاحب، مزمل سعید باجوہ، مرزا بلال مغل، حاجی فوجی سنیارا۔ سپاں دے پتر کدی متر نہیں بندے، بھاویں چولیاں ددھ پیائیے۔ غلام فریدا پئیاں عادتاں نہیں جاندیاں، بھاویں پڑھ پڑھ حجرے پائیے۔ او سپ نے دسیا، ہائے او سپا، سپ۔ آخری 2 منٹ دی کھیڈ۔ 31-40 دا مقابلہ، جمی۔ جی، حاجی حسیب کمبوہ صاحب، thank you. آ کبڈی دے اپر فیر جی، کون؟ بلال کمانڈو، بلال کمانڈو۔ آخری لمحات تے چلدا ہویا کبڈی دا میلہ۔ اج کہندے فائنل مقابلہ انٹر ڈپارٹمنٹ سرسبز دے بھرپور معاونت دے نال۔ پاکستان کبڈی فیڈریشن دا شکریہ۔ ہائے، ایدھر بھائی مطلوب بٹ ریفری دسے گا ٹائم کنا رہ گیا، ٹائم کنا رہ گیا۔ بلال کمانڈو کبڈی پاؤندا پیا، بلال محسن ڈھلوں صدقے۔ جی، ولید۔ آخری 1 منٹ دی کھیڈ، آخری منٹ، اور جاپدا پیا کہ پاکستان آرمی جی چیمپئن بندی پئی، بالکل نیڑے نیڑے۔ 31-41 دا مقابلہ۔ احمد بلال صاحب، ونگ کمانڈر صاحب، جی، لگا جی ایدھر۔ بہت ودھیا پرفارمنس رہی آ۔ ایدھرلے پاسے، او ہو ہو ہو، نا، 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 نا۔ نا، نا، نا۔ آخر تے جا کے تاں نہ کرو انج۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ ذوالقرنین، کوئی گل نہیں۔ سردار صاحب، سردار صاحب نہیں۔ بس، بس، بس اوئے۔ علی لاہور والیا، ایدھر ہو جا۔ او ہو ہو ہو۔ میچ مک گیا۔ ہیلو بھائی نے۔ او کچھ نہیں، او پتر کچھ نہیں اوئے۔ او ویسے ہی لگے آ، تسیں کاہنوں ڈے جو۔ ہاں جی۔ آ مائیک دے۔ رانا ثناء اللہ خان صاحب، رانا علی عباس خان صاحب، مبارکباد۔ حاجی حسیب صاحب، تہاڈا شکریہ۔ دوویں کپتان اودھر آ جاؤ، رانا ثناء اللہ خان صاحب دے کول تقریب تقسیم۔ چلو جی، دوویں کپتان آ جاؤ، کپتان آ جاؤ جی۔ بھائی، گراؤنڈ کلیئر کر دیو مہربانی کر کے، کائنڈلی گراؤنڈ کلیئر کرو۔ دوویں کپتان اودھر رانا ثناء اللہ خان صاحب کول چلے جاؤ۔ او رسے والیا۔ اوئے، ایہہ کیہڑا رسا اوئے؟ ایڈا گنڈھاں والا رسا۔ تہاڈا بیڑا تر جا، کدھر لے چلے رسے نوں؟ جی مہربانی۔ آہا ہا، کیا بات ہے۔ چوہدری ولید چیمہ صاحب، رانا عثمان صاحب، بہت thank you. ساڈے سپیشل ساروکی چیمہ توں لما سفر کر کے آئے، اوہناں دا شکریہ۔ دانی بھائی، اوہناں دا شکریہ، مہربانی۔ اور حاجی حسیب صاحب، اوہناں دا شکریہ، بڑی محبت جناب۔ آپ صاحب، رانا احسان صاحب وی آئے نیں اج، بڑے مشکل گراؤنڈ دے وچ پہنچے آ۔ رانا احسان صاحب نوں وی باہر ڈکیا گیا۔ او رانا احسان صاحب، اوہناں دا وی شکریہ، مہربانی۔ ساڈی ذات تے تہمتاں لاون لئی اینجھے ملک دے ذہن پئے کھپے۔ یہ بادشاہ گل صاحب ہمارے تک آ رہے ہیں آپ جی؟ ادھر آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ہاں جی۔ اچھا جی، 26 سال پہلاں بھائی شمس دی، اچھا۔ گراؤنڈ خالی کر دیو، اک ریڈ جو 1 منٹ۔ بھائی، اوئے آہ کی ہے؟ بھائی، گراؤنڈ خالی کر دیو، میچ مکمل ہونا ہے۔ احسن رشید گجر صاحب، ایدھروں بچ گئے۔ ہاں جی، گراؤنڈ خالی کر دیو۔ بھائی، اجے میچ مکمل ہووے گا۔ اجے میچ رہندا جی، مہربانی کرو، گراؤنڈ خالی کرو۔ سول ڈیفنس والیو، خالی کرایا جے ذرا۔ مہربانی کرو۔ بادشاہ گل جی، سانوں بچایا جے۔ جی بھائی، گراؤنڈ خالی کرو یار، مہربانی کرو، گراؤنڈ کلیئر کر دیو۔ گراؤنڈ کلیئر کر دیو، مہربانی کر کے گراؤنڈ کلیئر کر دیو۔ گراؤنڈ خالی کر دیو، گراؤنڈ خالی کر دیو۔ اوئے، ایہہ کون نیں؟ ہیلو۔ لے چلے نیں ایہناں نوں۔ لے جاؤ، لے جاؤ ایہناں نوں کسے پاسے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایہنوں پھڑے نا یار، ایہنوں پنجاب پولیس والے نوں پھڑا۔ میچ توں بعد کیہڑے میچ پے گئے نیں۔ اوئے ہوئے۔ نہ بھئی نہ، پیار نال بھئی، پیار نال۔ او بھائی، ایہناں نوں جپھیاں چ کھلار لو۔ اوئے ہوئے، اوہدے سپاں والے نے جپھا کی لایا، ہر پاسے جپھے ہی جپھے ہوئی جائے۔ او فیصل۔ اوئے فیصل بینک دا مالک ہے۔ شمس لطیف ساہی جی، 26 سال دیاں یاداں۔ ہائے ہائے ہائے۔ او 26 سال، استاد شمس جی، پاکستان آرمی۔ سن 2000 دے وچ نیشنل چیمپئن پاکستان آرمی ایسے گراؤنڈ وچ۔ اج فیر 2026، استاد شمس جی، فیصل آباد، اج فیر اوہ ویلا یاد آیا ہے، اج فیر اوہ ٹائم یاد آیا ہے، اج فیر اوہ یاداں تازیاں ہوئیاں نیں۔ لیاؤ جی، لیاؤ۔ شعیب ساؤنڈ سسٹم، اچھی آواز مہیا کرن تے شکریہ، مہربانی جی۔ شعیب sound system, thank you, مہربانی جی۔ شمس لطیف ساہی صاحب ولوں ساری آرمی دی ٹیم نوں بہت بہت مبارکباد جی۔ بھائی، دوواں ٹیماں نوں، ساریاں نوں مبارک۔ بس تسیں پچھاں۔ سب نوں مبارک جناب۔ نہیں، نہیں، پچھاں ٹر جاؤ۔ چلو جی۔ گراؤنڈ کلیئر کرو بھائی۔ اوئے ہوئے، اینی فیر کوئی والاں والے نویں آ جاندے نیں کوئی نہ کوئی۔ اوئے پراں ہٹ جا، مینوں کی آہندے ہو؟ ایہہ حافظ صاحب، جدوں دا سپاں والے نے جپھا لایا نا، اس توں بعد ہر پاسے جپھے ہو گئے نیں۔ اوئے ہوئے ہوئے، زہر کھلر گیا۔ مہربانی، شکریہ جی۔ آئے ہائے۔ کہ چھاں کر کے ددھ دیاں چھلیاں تے دھپاں نال تچھیجے لڑدن۔ میدان جگیر نئیں بالاں دی، جنگ مرد بہیجے لڑدن۔ بھاویں حقے تے سونا جڑدے وتیے اگ نال ہویجے لڑدن۔ قد کاٹھ تاں صرف وکھاوا ہوندا، وچوں صدق کلیجے لڑدن۔ واہ جی واہ۔ سپاں والا۔ نہیں۔ No, no. Excuse me, please go. Thank you. نہیں، نہیں، کدی وی نہیں۔ ہنب گیا۔ گراؤنڈ خالی کرو بئی۔ آرمی دی ٹیم گراؤنڈ چ آ گئی اے۔ سلمان جٹ بھرا۔ ہائے، کتھے گئیاں نیں اوہ گلاں جیہڑیاں میچ توں پہلاں سن؟ ہائے، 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 ہائے۔ آ بلے، ایئر فورس وچ آ جائے جی۔ پاکستان آرمی دی ٹیم گراؤنڈ چ آ گئی اے۔ اوہ اگانہہ ٹر گئی۔ اوئے ہوئے ہوئے۔ اوہ سکرین تے آ گئی۔ جی، بہت محبت جناب، مہربانی۔ واہ، چوہدری شہباز رندھاوا صاحب، جناب رانا ثناء اللہ خان صاحب۔ اوئے بس بھائی، آ ٹرافیاں دین ڈئے نیں، میں وڈی سکرین تے ویہنا پیا۔ او پتر پراں ہٹ جو، شعر کیہڑا سناؤ؟ پراں ہٹ جو۔ اودھر ٹرافیاں دین ڈئے نیں۔ آؤ ویکھو، جناب افتخار حسین چھچھر صاحب، سردار سردار فقیر حسین ڈوگر صاحب، رانا ثناء اللہ خان صاحب۔ لو جی، بلال محسن ڈھلوں ٹرافی مل رہی اے اور ایہہ انعام دتا جا رہیا۔ تاڑی مار دیو اک واری، تاڑی بھائی، تاڑی۔ وڈی سکرین تے تسیں ویکھ سکدے او، فریاد حسین جٹ صاحب نیں، رانا ثناء اللہ خان صاحب نیں اور افتخار حسین چھچھر صاحب نیں نال، اور ایہہ رنر اپ ٹرافی، اس توں بعد ونر ٹرافی جناب وصول کرن گے پاکستان آرمی دی ٹیم دے کپتان۔ ساڈے کیمرہ مین جیویں سکرین تے ایہہ لمحات نوں شو کرواندے نیں، اسیں ضرور تہاڈے نال اوہدے بارے کمنٹ کراں گے۔ اچھا جی، ٹھیک۔ اوہ اسیں نہیں کہہ سکدے بھراوا۔ جی، لو جی، ٹیم آئی کرنل نبیل رانا صاحب اور بلال کمانڈو، نال ہی ویکھیا جا رہیا اے غلام فرید ٹوکا، ٹوکا اور ایدھرلے پاسے رانا عمران خان صاحب، رانا نبیل رانا صاحب، رانا ثناء اللہ صاحب، رانا عمران صاحب اور جناب چیمپئن ہو گیا پاکستان آرمی دی ٹیم اور کپتانی دے فرائض انجام دے رہے ہن جناب غلام فرید ٹوکا۔ بہت بہت مبارکباد سر کرنل نبیل رانا صاحب۔ افتخار حسین چھچھر صاحب وی نال ہی نظر آ رہے نیں اور اوہناں دے نال نال ساڈے تمام معزز شخصیات، فیصل آباد دی ساڈی سیاست دے وڈے نام، اودھر رانا علی عباس خان صاحب نظر آ رہے نیں۔ مہربانی طاہر جمیل صاحب، thank you, مہربانی، شکریہ۔ اور پچھے آپ صاحب سردار فقیر حسین ڈوگر صاحب وی بڑی خوشی محسوس کر رہے نیں، چوہدری شہباز رندھاوا صاحب اور اودھر جیتو ٹیم چیمپئن پاکستان آرمی، اک واری بھرپور تاڑیاں۔ اودھر تسیں ویکھ رہے او اپنی سکرین دے اپر کہ پاکستان آرمی سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026 دی چیمپئن۔ جی، قیصر گجر، اپنا موبائل لے لو جی، سویاں والا۔ قیصر گجر، اپنا موبائل اے، ساڈے کول منڈے آئے نیں، اوہ وصول کر لو۔ لو جی، اج دا کبڈی میلہ اپنے اختتام تے، اللہ دیاں سپرداں جی سوہنیا۔ آ ساؤنڈ والیا بھراوا۔ جتھے مرضی ٹر جاؤ، پر ایتھوں ٹر جاؤ۔ آ پھڑ۔